لو جی، میچ ریفری استاد ذوالفقار بھلا ٹنڈو میانی والے۔ سویا گرداسپوریہ جٹ کرتار سنگھ والے۔ میچ اپ کرائیے جی استاد میانی اور ہری سنگھ۔ اور وقاص گجر لمبردار پنڈ دے، کاکا گجر دے آ گیا ای حسنین کنگ۔ یار تاڑی مارو، پہلا پوائنٹ ایس ایم 247 میانی دا ہویا جی۔ آ گیا جی ماجو قصائی لین دے۔ چل ہاں ماجو قصائی، علی شیر قصائی دا ویرا۔ آ کڈھ مگر پیٹھا سمیر ہے۔ آ سجی کنی احمد کمبوہ دے، ایہہ صاحب کیہڑا منڈا کردا ہے ٹرائی تک پاؤن دی۔ علی کمبوہ ہے موہرے اور پوائنٹ ہے صاحب جی ماجو قصائی دا۔ آ گیا جی ایسا منڈا رائیاں دا میدان وچ تیار بر تیار۔ پاتے مار کے تھاپی تے بولیا دھاوا۔ احد گل دے چار جاپھی تیار بر تیار ہے۔ شانی ملک ایگل کبڈی، کاکا گجر اور وچارے احسن حنان ملک۔ اج کیہڑا منڈا اس منڈے نال لیندا پنگا؟ حنان ملک ہو گیا موہرے۔ چل ہاں ملکا دیکھ، ایسا باجپوری اور پوائنٹ آصف جٹ صاحب کہندے ہویا جی 247 میانی دا۔ جناب لالا بھائی کمبوہ جی یو ایس اے والے، لالا شاہد کمبوہ 247 میانی دے کوچ۔ آ گیا جی عثمان چیتا۔ چل ہاں چیتا دیکھ، کھیڈاں وچ اچی ہے باسات کبڈی دی، لبھی سانوں لہو وچوں سوغات کبڈی دی۔ اڑ ہس والا میچ ہووے تاں لوکی کہندے آ، پارس مُنہوں سجدی ہے گل بات کبڈی دی۔ پوائنٹ ہویا جی 247 میانی دا، شاہد محمود کمبوہ اور اوہدا پتر علی کمبوہ جوڑ رہیا پوائنٹ۔ آ گیا جی ایسا منڈا میدان وچ احد دلہ۔ چل ہاں منڈا ایسا رائیاں دا، احد دلہ میاں۔ دیکھ ہویا موہرے منڈا، دوویں منڈے ویرے رائیاں دے آ، لیکن گوٹا لیندا لیندا آ دیکھ صدقے تیرے۔ پوائنٹ ایسا احد دلے دا ہویا۔ آ گیا جی ماجو قصائی میدان وچ۔ اور ماجو قصائی، چل ہاں ببر شیر دے کھلار کے وہاں بولے ہاں دھاوا۔ کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں توراں نیں۔ توں ماجو باہاں دی کھلاردا اے، جیویں پنکھ کھلارے موراں نیں۔ آ تے 2 نمبر توں کیتی ہے ٹرائی ڈگ پاؤن دی۔ اور بغل چ رکھیا ہتھ ایسا نے کامران جٹ دی مثل، پوائنٹ کیہدی ہک تے جڑدا جی۔ آ پوائنٹ ماجو قصائی دا، پوائنٹ 233 ہری سنگھ دا ہویا ہے۔ اویس آ گیا میدان وچ۔ چل ہاں اویس، پنڈ 246 ککڑ والا میانی دا منڈا پکا کھیڈدا ہے۔ اور میانی ٹیم دے کوچ لالا شاہد کمبوہ، کپتان عمران سرپنچ۔ پوائنٹ اویس دا ہو گیا جی ایہہ۔ پوائنٹ ہویا جی اویس دا، چھوٹا بسرا اور علی حیدر کمبوہ میرے بہت پیارے ویرے۔ عثمان چیتا، چل ہاں چیتیا، ایسا میں چیتے دا دھاوا دیکھ۔ اور تھوڑا جیہا جھکیا کھلاڑی مور بنیا۔ اے حسنین ہویا موہرے۔ اور ایہہ جی اپنا سائیں کمبوہ، سائیں کمبوہ لالا شاہد کمبوہ دا نور چشم، ڈاکٹر عبدالرشید کمبوہ دا پوترا کردا ہے ٹرائی ڈگ پاؤن دی۔ آ گیا جی ایسا حسنین کنگ۔ ہری سنگھ والا دا چیلا دیکھ ہو گیا ہے، ٹاپ the کبڈی کھڈاری ہے۔ دیکھ، موہرے ہون لگا صاحب۔ علی لگا، لیکن پوائنٹ ماجھو قصائی جوڑ رہا ہے۔ پوائنٹ ہویا جی ماجھو قصائی دا۔ آ گیا جی منڈا فیر میدان دے وچ۔ چل ہاں ببر شیرا، دے کچھاں ڈونگیاں بنھنے اور پٹاں دے درشن کراؤندا ہویا۔ موہرے چار جاپھی تیار بر تیار ہے۔ اور شانی ملک کھڑا موہرے۔ ایگل آف کبڈی کاکا گجر، کاکے گجر ماریا ٹچ۔ دیکھ سجی کنی ہے منڈا، پاس پوری ہے۔ ایس ٹائم دیکھ ڈک لین دی پوری ٹرائی گجر دی۔ اور پوائنٹ کیہدی؟ اوہ ہو ہو ہو۔ کاکے گجر کچھا نبڑے پھڑدا، کچھے دا فول ہے۔ کوئی سڑک اتے روڑی اے، نالے میرا کچھا لاہ تا، اتوں انگل مروڑی۔ کچھے دا ویرے فول ہے، کچھا نہیں پھڑدا۔ آ گیا جی عثمان چیتا۔ عثمان چیتا، چل ہاں چیتیا دیکھ، ایہہ وی احد گل دی توپ ہے۔ آہ دیکھ لگ گئی ایس ٹائم زہریلا سٹاپر، ایس ٹائم گٹ پھڑیا نال مارتی قینچی۔ آ دیکھ گٹ گھٹ کے پھڑ لے سکدا میں تیرا، تے چھڈاؤن لئی وکیل کر لے۔ میرے عدالتاں دے چکر لگنے۔ دیکھ ایس ٹائم منڈا زہریلا ہو کے لگا اور پوائنٹ کیہدی ہک تے جڑدا جی؟ کامران جٹ دی وسل۔ پوائنٹ 247 میانی دا۔ یار تاڑیاں توڑیاں مار کے رکھو سارے، سارے تاڑیاں ٹکا کے ہون دیو۔ پوائنٹ ہو گیا جی میانی دا۔ آ گیا جی میاں احسن دا پت، ایسا میں قد مدرا پیٹھا شریر ہے۔ ایس ٹائم دیکھ شانی ملک، شانی ملک ہویا موہرے۔ ایس ٹائم احد گل دا شاگرد ہے منڈا۔ آ ڈک لین دی کردا ہے ٹرائی۔ چل ہاں دلیا دیکھ، ملک دا رائی، رائی دا ملک۔ آ گیا، چھنڈا ماریا رائی نے۔ اور پوائنٹ دلہ جوڑ رہا ہے سر، پوائنٹ دا وادھا کر رہا۔ پوائنٹ ہویا جی دلے دا۔ آ گیا جی ماجو قصائی۔ چل ہاں ماجو قصائی، علی شیر قصائی دا ویرا۔ احد گل، ہری سنگھ والا دا چیلا۔ آ دیکھ علی کمبوہ ہو گیا موہرے۔ شاہ محمود کمبوہ، فوجی شاہ محمود کمبوہ دا پت ہویا موہرے۔ آ سر دیکھ، آ وقار کمبوہ دا ویرا، دیکھ ارجی چڑھائی، دیکھ کرتے چکے یار کمبوہ نے، رکھ لیا تھلے لا تا لا کے۔ یار تاڑی ساری ٹکا کے آؤندے ستوا کمبوہ واسطے۔ آ کمبوہاں دا میلہ، آ پوائنٹ وی علی کمبوہ دا ہو گیا۔ پوائنٹ آ جی علی کمبوہ دا۔ آ گیا جی اویس ریڈ تے۔ اویس آ گیا۔ آ منڈا تھوڑا جیہا اویس جوڑدا ہے۔ پوائنٹ اویس دا ہو گیا جی۔ آ گیا عثمان چیتا، سجے ڈول تے سکھاں دی تبیتڑی ہے۔ آ دیکھ صاحب، پاس مار کے تھاپی، بولیا تاں عثمان چیتے نے۔ اور میانی دے چار جاپھی تیار بر تیار ہے۔ ٹکر ویرے ایس ٹائم زہریلے سٹاپر نال ہو گئی ہے۔ اور ایسا لگا سی میاں انس اور پوائنٹ چیتے دا۔ حسنین کنگ، چل حسنین کنگ، ایسا میں کجھ کر کے وکھائیے تاں بولدے آ۔ پوائنٹ 247 میانی دا، پوائنٹ میانی دا ہویا۔ آ تھاپیاں ماردا ہے منڈا، بکرے بلاؤندا ہے، پوائنٹ دا کردا ہے وادھا۔ آ گیا جی ایس ٹائم عثمان چیتا۔ چیتا بولدا ہے دھاوا۔ آ میانی دا کپتان ہے عمران، سرپنچ کوچ لالا شاہد کمبوہ جی۔ آ دیکھ ایس ٹائم ٹکر ویرے ہو گئی ہے۔ آ پھڑیا ہویا گٹ دیکھ، جوڑا کر لیا قابو۔ مارتا چھنڈے دیکھ، ارگی گراری، لا تا لا کے رکھ لیا تھلے۔ چپا چپا چلدا ہے چرخا۔ دیکھ ہن رب سوہنا جنوں دبے، رب سوہنا جنوں دبے، شیری لگ گیا۔ اے صدقے شیری دیکھ۔ آ منڈا چھیویں دا سٹوڈنٹ ہے اور ہر گراؤنڈ دے وچ دھن دھانی کراؤندا ہے۔ پوائنٹ شیری دا۔ دلہ، چل ہاں دلیا، آہندا ہووے ہیرے جیہی تور، نالے دلے جیہا زور، ریڈاں سٹنے دی آؤندی فیر چس مترا، ہووے پالے جیہی پگ، نالے منگی جیہی لگ، ساہی آپے فیر آ کے جاندا پھس مترا، محنت کیتی ہووے پوری، نالے چنگی ہووے پوری، بندہ پل وچ کر دیندا دھس مترا، ہووے ودھیا جے کھیڈ، چاہے جپھا چاہے ریڈ، پارس کوکے جیہے پا کے دیندا رس مترا۔ اوئے ہوئے۔ اللہ پاک، اللہ پاک خیر سکھ بخشے۔ اللہ پاک ماپیاں دے کالجے ٹھنڈ رکھے۔ اللہ سوہنیا، بھیج کوئی ایداں دا ولی پیغمبر جیہڑا روکے لگدیاں سٹاں نوں، چوڑیاں ہو جان چھاتیاں تے نظر نہ لگے پٹاں نوں۔ اللہ پاک ماپیاں دے کالجے ٹھنڈ رکھے، گرباں دا شملہ اچا رکھے۔ تھوڑی جیہی کھچ محسوس کیتی اے۔ اور سارے ویر جنے وی کبڈی نوں دیکھنے واسطے آئے آ، درود شریف پڑھ کے گراؤنڈ ول پھوک مارو۔ اللہ پاک جداں ہسدے وسدے آئے آ، ایداں ای ہسدے وسدے اپنے گھراں نوں جان۔ پوائنٹ جاف لین دا ہویا جی ایہہ۔ پوائنٹ 233 ہری سنگھ دا۔ آ جی ماجو قصائی فیر۔ چل ہاں ماجو قصائی۔ دیکھ کھیڈاں وچوں اچی ہے بس ذات کبڈی دی۔ لبھی سانوں لہو وچوں سوغات کبڈی دی۔ اڑ پھس والا میچ ہووے تاں لوکی کہندے آ، لالا صائم کمبوہ لگ گیا کر تے چکے جام اور بیتدا ہویا سماں۔ تاڑیاں مارو لالے واسطے۔ آ پوائنٹ لالا صائم کمبوہ، لالا شاہد کمبوہ دا نورِ چشم، ڈاکٹر عبدالرشید کمبوہ دا پوترا، لکھاں دے پوائنٹ دا کردا ہے وادھا۔ آ گیا منڈا فیر میدان وچ، دیکھ سوہنی کٹنگ کرائی اے اور تھوڑا جیہا جھکیا کلہری مور بنیا۔ چوہاں تے بولیا اٹیک، چوہاں تے حملہ۔ آ گیا جاف لین دے وچ رانا علی حسن۔ رانا علی حسن دے گٹ پھڑ کے توں لا دتا جدا، میں پنڈ پنڈ تکدی رہی۔ آ دیکھ علی حسن، رانا علی حسن ایس ٹائم کپتان اے ہری سنگھ دی ٹیم دا۔ لالا شاہد کمبوہ صاحب کوچ ایس ٹائم 247 میانی دی ٹیم دے اور کپتان عمران سرپنچ۔ پوائنٹ ہویا جی جاف لین دا۔ علی حسن ویرے، آ کے لالے اگے اپنا ستکار لے جا۔ لالا واحد کمبوہ جی یو ایس اے والے، چوتھے طور تے شکریہ جی اوہناں دا۔ آیا جی عثمان چیتا، عثمان چیتا آ گیا میدان وچ۔ اور 247 میانی والا جیہڑا کپ ہوندا ہر سال ویرے دھوڑاں پٹ پروگرام اے۔ 8 اکتوبر 2025 دا ایہہ جیہڑا ایس سال ایونٹ ہون ڈیا۔ دیکھ پہلا میچ اور دیکھ لگا ای ایسا منڈا بدھ کے متھ کے پج کے ہویا موہرے۔ پوائنٹ عثمان چیتا جوڑدا ہے، پوائنٹ the کردا ہے وادھا۔ آ گیا جی حسنین کنگ میدان دے وچ، حسنین کنگ جوڑدا ہے دھاوا۔ اور میرا بہت پیارا ویرا انس جٹ سرویا جی، جناب چوہدری شاہزاد سرویا صاحب بھٹھے والے، آ بابا جی صادق جٹ سرویا، آ تے بلال جٹ سرویا، جنید جٹ سرویا۔ ایس ٹائم شانی ملک لگ گیا، شانی ملک لگ گیا۔ اکو جیہا قد کاٹھ اے اور اکو جیہیاں جوانیاں، جوانیاں دیکھ پوریاں کھہن ڈئیاں۔ ایس ٹائم آصف جٹ سرویا دی وسل کہ پوائنٹ شانی ملک دا ہوندا جاں حسنین کنگ دا؟ پوائنٹ شانی ملک دا ہو گیا۔ دیکھ ایس ٹائم تھاپیاں ماردا ہے منڈا، پوائنٹ the وادھا کردا، پوائنٹ شانی ملک دا۔ آ جا وی لالا واحد کمبوہ صاحب یو ایس اے والے، اوہناں کول اپنا ستکار لئی جانا جی، شکریہ۔ آ گیا جی ماجو قصائی فیر میدان دے وچ۔ ماجو قصائی آہدے، قسم تے جنا مرضی بھج لے اڑیے، برابر بھجوں گا۔ ماڑے ٹائم نوں مار کے تھاپی ہک چ وجوں گا۔ تے باپو کردا چاء بڑا تے مان بڑا ہے بےبے نوں۔ وعدہ تیرے نال اڑیے دھکے مار کے کڈھوں گا گھروں غریبی نوں۔ وعدہ تیرے نال اڑیے دھکے مار کے کڈھوں گا گھروں غریبی نوں۔ پوائنٹ ماجو قصائی دا۔ آ گیا جی ایس ٹائم اویس، پنڈ 246 ککڑ والا اور میانی والے منڈا پکا کھیڈدا ایس ٹائم، لیکن معذور وی اک بازو توں اور کبڈی دے نال محبت اے، سانجھ اے۔ رائی نوں ماریا ٹچ، ہوا دے گھوڑے سوار منڈا پوائنٹ the وادھا کردا ہویا۔ پوائنٹ ہویا جی اویس دا۔ دوئے پاسے آ جی عثمان چیتا، عثمان چیتا آ گیا میدان دے وچ۔ حجاج تے بہہ کینیڈا۔ سپنا ہر پلیئر the, Hajjaj دے جھوٹے اوہی لیندا، ڈولا پٹ جنہاں دا سوا سوا سیر دا۔ اسیں پنڈاں وچ رہندے، نہ آؤندی لاری اے۔ سارے تر گئے کینیڈا سکھی، ہن تیری واری اے۔ سارے تر گئے کینیڈا سکھی، ہن تیری واری اے۔ لو پوائنٹ جٹ صاحب کدھر دا اے؟ پوائنٹ 247 میانی دا ہویا۔ آیا جی منڈا ایس ٹائم فیر میدان دے وچ۔ چل ہاں ببر شیرا، بول ہاں دھاوا، حسنین ملک، ایگل آف کبڈی، کاکا گجر۔ دیکھ ایس ٹائم گٹا چکیا اور پوائنٹ حنان ملک جوڑدا ہے۔ دیکھ تگڑے پوائنٹ the وادھا کردا ہے حنان ملک۔ احد گل ہری سنگھ والا دا شاگرد، پوائنٹ ایس ٹائم حنان ملک دا۔ ماجو قصائی، چل ہاں ماجو قصائی ایس ٹائم آ رہے، دیکھ بولے ہے دھاوا ماجو قصائی دا۔ یار جیہڑے ریڈر آ نا، پرلی سائیڈ تے ہو جاؤ یار، مہربانی۔ حسنین کمبوہ جی، حسنین کمبوہ یار، پرلی سائیڈ تے ہو جاؤ دائیاں دے کولوں۔ ماجو قصائی اور احمد کمبوہ، ماجو قصائی تے احمد کمبوہ۔ پوائنٹ ایس ٹائم ماجو قصائی دا، ٹاپ the kabaddi کھڈاری پوائنٹ the وادھا کردا ہویا جی۔ اور آ گیا دوئے پاسے فیر احد دلہ میدان وچ۔ چل ہاں دلیا، ایس ٹائم راہ وچ بیٹھی ہونی بولی جان کے، تے دلیا وی ٹوکرا چکاویں آن کے، دلیا وی ٹوکرا چکاویں آن کے۔ دیکھ دلے دی کھیڈ اور ایس ٹائم لگا منڈا دل والا رائیاں دا، چل ہتھ صدقے دے۔ پوائنٹ ایس ٹائم ہویا جی دلے دا۔ پوائنٹ دلہ چھوڑدا ہے، کوچ 247 میانی دے لالا شاہد کمبوہ جی، کپتان عمران سرپنچ اور سارے ویراں دا شکریہ جی، لالا زاہد کمبوہ جی، لالا شاہد کمبوہ جی، لالا واحد کمبوہ جی، لالا واحد کمبوہ یو ایس اے، لالا ماجد کمبوہ، لالا حمزہ کمبوہ، لالا صائم کمبوہ، سارے لالیاں دا شکریہ۔ 247 میانی والا کپ اور ڈبل ٹچ۔ پوائنٹ ایس ٹائم ہویا جی 233 ہری سنگھ دا۔ پوائنٹ ہری سنگھ دا اک ہویا جی، ہور ودھیا پوائنٹ ہری سنگھ دا۔ دوویں پاسے حسنین کنگ، چل ہاں کنگ، ایس ٹائم کنگ دی کبڈی لوکی ویکھن ہڈیاں چک کے، نالے اڑدے پچھی ویکھن وچ ہوا دے رک کے، وانگ میزائل دے آؤندا کنگ، وانگ طوفان دے جاندا۔ کنے ایہنوں ڈکنا، کیہڑا ای پتر ماں دا۔ پوائنٹ حسنین کنگ دا۔ ساڈے میچ ریفری استاد ذوالفقار بلا کمبوہ میانی والے، میانی دی شان پہچان استاد ذوالفقار بلا کمبوہ میانی والے، جنہاں نے زندگی کبڈی دے نامے لائی ہے۔ اور دوویں پاسے آصف جٹ سرویا، گرداسپوریا جٹ کرتار سنگھ والے۔ آ لگے میاں انس، میاں انس ہویا موہرے ایس ٹائم، منڈا رائیاں دا۔ دیکھ ڈگ پاؤن دی کردا ہے ٹرائی اور پوائنٹ ٹاپ the kabaddi کھڈاری۔ روشن والے دے وچ منڈا بیسٹ ہویا اور میلواں دے وچ بیسٹ ہویا۔ ذرا ایس منڈے دا کھبا بازو نہیں ہیگا، لیکن کبڈی دے نال محبت ہے اور کبڈی توں علاوہ کچھ نہیں چنگا لگدا ایس منڈے نوں۔ کاکا گجر، کاکا گجر، اویس پیر اکھڑے تھوڑے جیہے آر چڑھائی کیتی ہے گجر نے۔ دیکھ ایس ٹائم، آ دیکھ موقعے دا فائدہ اٹھایا کاکے گجر نے، بغل بھری ہے، نال ماری ہے قینچی اور کیتے ہوئے چکے جام۔ پوائنٹ کاکے گجر جوڑدا ہے، ایس ٹائم پوائنٹ the کردا ہے وادھا۔ پوائنٹ کاکے گجر دا جی، پوائنٹ ہویا جی کاکے گجر دا۔ نور اپایا قدرت کے سب بندے، ایک نور تھیں سب جگ پجیا، کون بھلے کو مندے۔ کہ نک نتھ خصم ہتھ کرت دھکے دے، جہاں دانے تہاں کھانے، نانکا ست سہے۔ اور ذات رب دی جیہدا شریک کوئی نہیں، کملی والے دی جگ تے مثال کوئی نہیں۔ ذات رب دی جیہدا شریک کوئی نہیں، کملی والے دی جگ تے مثال کوئی نہیں۔ تے اذان عرش معلیٰ تے پہنچ جاوے، آیا جگ تے دوجا بلال کوئی نہیں۔ 70 اونٹھاں دی بخشے مہار حیدر، ایسا فیض سخی لجپال کوئی نہیں۔ تاں آل نبی دی مثل جہان اتے، گھلی رب نے دوسری آل کوئی نہیں۔ اللہ تعالیٰ دے اچے سچے ناں توں جو ہر شے دا پالن ہار ہے، خالق ہے، مالک ہے، وارث ہے، اور لاتعداد درود و سلام آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات پاک تے، انہاں دی آل پاک تے۔ تہاڈی سیوا دے وچ تہاڈا بھائی محمد اعجاز پارس، کبڈی کمنٹیٹر، اج 247 میانی دے وچ اک واری فیر۔ اج دا ساڈا ایہہ جیہڑا ایونٹ ہے، ہر سال ساڈا جیہڑا سالانہ عرس مبارک ہوندا ہے، سید محمد علی شاہ صاحب، سید فتح محمد شاہ گیلانی صاحب، انہاں دا ایہہ عرس اور گدی نشین دربار عالیہ حضرت پیر سید محسن علی شاہ گیلانی قادری، انہاں دے صاحبزادے، صاحبزادہ سید سمید محسن گیلانی جی اور صاحبزادہ سید سفید محسن گیلانی جی، آل نبی دی چھتر چھاویں ہر سال ایہہ ایونٹ ہوندا۔ جیہڑے بندے گھروں کبڈی دیکھن آئے آ، انہاں نے اونج ای سننی ہوندی ہے۔ سو اک واری نا سارے بندے دھیان لالا ریان کمبوہ، لالا زیان کمبوہ اور لالا سلمان کمبوہ، ایہہ پورے پروار نے ڈاکٹر عبدالرشید کمبوہ مرحوم دے پورے پروار نے ایہہ پگ جیہڑی سر تے رکھی اے، رب سوہنا اس پگ دا شملہ ہور اچا کرے۔ بھائی، جیہڑے بندے گھروں کبڈی دیکھن آئے آ نا، میری گل بات ہالے سٹارٹ نہیں ہوئی، اوہناں نوں قسم لگے اپنے اپنے ماپیاں دی، جیہڑا کبڈی نال پریم کردا، اک واری لالا برادرز لئی تاڑیاں آؤن دیو سارے متر رل کے۔ سال بعد، شکریہ، شکریہ، سال بعد ایہہ آس ہوندی اے۔ میں کینیڈا کبڈی سیزن لئی گیا ہویا سی، یقین کرو، اوتھے اسیں برمپٹن چ سیگے، ٹورنٹو چ سیگے یا اسیں BC چ سیگے، جتھے وی آ گل ایہی ہوندی اے کہ پاکستان دے وچ میانی کبڈی کپ کد ہونا۔ اور میانی کبڈی کپ دے پروموٹر جیہڑے آ، اوہناں نوں سلام پیش کردے آ، سارے کبڈی پروموٹر جنے وی لہندے چڑھدے آ۔ اچیچے طور تے میرے بڑے پیارے بائی جناب، ساڈے بہت ہی سوہنے بائی اربن کوسٹ والے جسونت سنگھ باسی جی، راجن باسی جی، پچھلے سال اس ایونٹ چ پجا دتا۔ بھائی جسونت سنگھ باسی نوں اج تک یاد اے، راجن باسی جی اور سٹیو دلے جی اور چودھری ظہیر محل ہوناں نے پورا پیار محبت گٹھڑیاں بنھ کے بھیجیا۔ لالا جی، تہاڈے واسطے اربن کوسٹ والے اور ساڈے پردھان جی یونائیٹڈ BC دے جسونت سنگھ باسی جی، سٹیو دلے جی اور چودھری ظہیر محل ہوناں نالوں ڈھیراں ودھائیاں تہانوں تہاڈے اس ایونٹ دیاں۔ جگ جگ جیو۔ اس توں اڈ کینیڈا دے وچ کوئی پروموٹر ایسا نہیں۔ خان شمس صاحب دا، اچیچے طور تے ساڈے چیف آرگنائزر لالا واجد کمبوہ US والے، اوہناں ولوں بہت زیادہ شکریہ۔ چودھری عرفان والا صاحب، ٹیم لے کے گراؤنڈ چ آ جاؤ۔ چودھری عرفان والا صاحب، ٹیم لے کے آ جاؤ۔ اوہناں دے سامنے 6:30 the time اے، 6:30 دا مطلب 6:30 اے۔ اوہناں دے موہرے دوئی ٹیم اے BRP۔ Chaudhry شہباز علی بندیجہ صاحب، ٹیم لے کے حضور چھیتی گراؤنڈ چ آؤنا اے۔ 6:30 دا مطلب 6:30۔ اور ویسے وی کبڈی والیاں نوں ساریاں نوں پتا۔ بلا کانواں ولوں آؤن والے سارے پروہنیاں دا بہت زیادہ شکریہ۔ ہو سکدا سی۔ ایہہ لالا برادرز جیہڑے آ، لے وی آہ منڈا بہت ویہر ویہر کے نا جپھے لاؤن ڈیا۔ بہت اے۔ ایہہ انکھ منکھ ہونی چاہیدی، کبڈی اونج کھیڈی نئیں جاندی۔ جناب، جنے ساڈے مہمان آ رہے آ، کجھ گزارشات اوہناں دے حوالے نال کہ جیہڑا VIP enclosure آ نا ویرے، ایدھر آؤنے دی کوئی کوشش نہ کرے۔ باہر ڈھیر جگہ بنی اے۔ رانے عابد دا اسیں ویٹ تھوڑا جیہا گھٹایا کہ جیہڑا نا گیٹ تے دا ساڈے رانے کامران ہونی ہوندے آ، رانے کرام ہونی، ایہہ ساڈے رانے دانی ہونی، ساڈے چنچل سنگھ والے رانیاں دا وی لو you اے ویرے بہت زیادہ۔ اور بلا کانواں، بلا کانواں کتھے اے؟ میری آواز ہن تک سن کے آیا نئیں میرے کولے۔ طلحہ کمبوہ شکریہ مسیراں دا، جناب لالیاں دے مسیراں دا بہت زیادہ شکریہ۔ چودھری طلحہ کمبوہ، چودھری حسنین کمبوہ ہوناں دا اور لالا یاسر کمبوہ، لالا جی۔ کمبوہ، لالا حسین کمبوہ اور ساڈے ایہناں ساریاں لالا بردرز دا بہت بہت زیادہ شکریہ۔ لالا سلمان کمبوہ، بسم اللہ جی۔ چودھری فریاد جٹ صاحب، ساڈا فخر، ساڈا مان۔ ویرے، جنے بندے گراؤنڈ چ ہیگے نا، جیہڑا سٹار نوں، جیہنوں رب نے عزت دتی، میں تہانوں اک دل دے وچ لپیٹ کے رکھ لینی اے، پلے بنھن والی گل اے۔ کہندے جیہنوں رب نے عزت دتی ہووے نا، جیہنوں رب نے عزت دتی ہووے، تسیں اوہنوں عزت دیو، تہاڈی عزت ایسے وچ ہی اے۔ چودھری فریاد جٹ صاحب آئے آ، رب نے میرے ویر نوں، پاکستان دا فخر اے، مان اے، ایئر فورس نوں چیمپیئن بناؤن والا کوچ۔ لو you بھا جی۔ اور کوئی گل نئیں، ہار جت تاں ہوندی اے۔ اور استاد غلام محمد پور بھٹھے توں ساڈا فخر اے، مان اے، ساڈے پاکستان دے سب توں پرانے ریفری ایس ویلے اینڈ تے ہی آ، بس ایہہ وی۔ لالا حمزہ کمبوہ، حمزہ گروپس، جناب، اوہناں دا بہت زیادہ شکریہ۔ بھا جی شناور وی آ گئے آ، پروفیسر شناور صاحب، ویلکم۔ چنچل سنگھ والے ہن لیٹ آئے آ تھوڑے، ایہناں نوں بھاویں باہر کڈھ دیو ہن۔ ویلکم۔ چنچل سنگھ والے رانیاں توں بناں نئیں سکدا کہ بندیشہ، ویلکم۔ چنچل سنگھ والے رانیاں توں بناں نئیں سکدا کہ بندیشہ کتے لیٹ ہووے، بھاویں حمزہ ہووے، بھاویں چودھری شہباز علی بندیشہ، چودھری بشارت جٹ صاحب، ملک احمد عظیم، ملک احمد صاحب، ملک احمد عظیم، ملک احمد کھڑا اے۔ آ گیا شرام ساجد بھٹو، آ گیا کھڑا اے۔ آ گیا شرام ساجد بھٹو، آ گیا سوہنا مطلب مبین، دیکھو آ گیا منڈا۔ آہ دیکھو سوہنا مطلب مبین، دیکھو آ گیا منڈا۔ آہ دیکھو سیٹ اے سمیں۔ اک بہت سوہنے سبھا والے منڈے ایس سمیں میدان دے وچ۔ BRB دا پورا سیٹ بائی آ گیا میدان دے وچ۔ ہن آپاں بینتی کردے آں بائی جی، ننکانہ صاحب، چودھری عرفان والا صاحب، ٹیم لے کے آ جاؤ۔ چودھری عرفان والا صاحب، کوچ ننکانہ صاحب کبڈی کلب اور اوہناں دے اونر شمبو بھرولی، ساڈا شہزادہ بائی شمبو بھرولی، JP auto transmission سری کینیڈا والا، ڈاکٹر مبشر سبحانی گجر، چودھری مظفر سبحانی گجر، چودھری سلیمان فیاض وڑائچ، نام ہی کافی اے، چودھری سلیمان فیاض وڑائچ ہونی، مظفر سبحانی گجر، چودھری ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، چودھری مظفر سبحانی گجر، President Pakistan Community in UK, USA، چودھری مظہر سبحانی گجر، چودھری سلیمان فیاض وڑائچ، ساڈا شہزادہ جھوٹا پروموٹر۔ ہاں جی، جامی عبدالرحمن جامی جھنگ سبحانیاں دا، ڈاکٹر مبشر سبحانی گجر، حاجی آصف گجر، جناب، آ جا، آ جا، آ جا۔ آ چودھری عرفان والا صاحب ڈھلوں اور جانی جٹ اور راشد جٹ گڑھے موڑ والا۔ آ دیکھ ذرا، آ گیا لمبڑدار آ گیا۔ آ دیکھ فیصل وٹو اور عبداللہ ورک ہے۔ چودھری عرفان، آہی ملک آ جنہاں دے ناں بولدے آ کینیڈا، یورپ دے وچ۔ آ دیکھ میدان۔ ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، چودھری مظفر سبحانی گجر، پریزیڈنٹ پاکستان کمیونٹی USA، Chaudhry مظہر جی، عبدالرحمن جامی، ایتھے لے کے آ، ایتھے لے کے آ نا۔ نواز باجے دا چھوٹا ویر۔ جناب شہباز علی بندیشہ صاحب دا شاگرد باقاعدہ کرن جا رہے آ۔ عبدالرحمن جامی، ایدھر آ پت۔ اور ایہہ نواز باجے دیاں محبتاں، نواز، اور اج وی جناب عبدالرحمن جامی جھنگ والا، اج چودھری شہباز علی بندے ماتوں نہیں فیل ہوندے، جوڑاں نال کہہ دے جن محنتاں کیتیاں اور گروآں دا ستکار کیتا، آدر کیتا۔ جامی پت کہ بے طبع مقصود نہ حاصل، نہ درگاہے ڈھوئی۔ ایہہ رنگ تاں ای لگدے آ جے رب سوہنا لاوے، اور گروآں دی سیوا کرن نال ای لگدے آ۔ عبدالرحمن جامی جھنگ والا۔ عبدالرحمن جامی، عبیداللہ راجپوت، استاد نوں شوگر نہ کرا دیو اینی مٹھائی۔ اصل چ میرا ذہن ایہہ سی کہ مینوں وی دے دے۔ ہاں جی، جناب عبدالرحمن جامی جھنگ والا، نواز باجا جی، بہت زیادہ شکریہ، تسیں BRB دی ہور محبتاں سانجھیاں کیتیاں، بہت زیادہ شکریہ۔ چودھری بلال بندیشہ صاحب، مرزا مجاہد، الحرم fibre glass and plastic industries, مین سردار بائی پاس چوک والے، جناب چودھری عاطف یعقوب چیمہ صاحب۔ میاں سرمد، نواز باجے دا شاگرد میاں سرمد، میاں سرمد صاحب، سلام۔ استاد رانا اکبر علی مکھن خان جی، بہت زیادہ شکریہ۔ چھوٹے کوچ جی، جناب ساڈے بہت ہی ستکاریوگ صاحب، ملک احمد تھیم صاحب، مرزا مجاہد، چودھری بلال بندیشہ صاحب، جناب ساڈے حاجی عباس چیمہ صاحب اور چاچا ناصر پاشا جی، جناب والے شمبھو بھرولی جی، ڈاکٹر مبشر سبحانی گجر، چودھری مظہر سبحانی گجر، چودھری مظفر سبحانی گجر، پریزیڈنٹ پاکستان کمیونٹی ان USA، Chaudhry سلیمان فیاض وڑائچ صاحب، جناب اوہناں دے نال حاجی آصف گجر، آصف شیرا، حافظ عمران گجر صاحب، لو you all. Sufyan Joiya جی، ساجد حسین بندیشہ صاحب، جناب ساجد حسین، چودھری ساجد حسین بندیشہ صاحب، ایہہ وی ساڈے ننکانہ صاحب دے کوچ۔ جناب عاطف یعقوب چیمہ صاحب، رانا جاوید کوثر بیلجیم، چاچا ناصر پاشا، حاجی عباس چیمہ، چودھری بلال بندیشہ، مرزا مجاہد، الحرم fibre glass and plastic industries, Chaudhry بلال ڈھینڈسا، چودھری آصف یعقوب چیمہ صاحب چیئرمین، چودھری آصف ورک صاحب، جناب طاہر گاما Edmonton Canada, love you all G. BRB والیو، ساریاں دا بہت زیادہ شکریہ یار نا۔ ورلڈ کبڈی اور چشتی، گیٹ تے نا اک بندہ آیا ہونا، پورے علاقے نالوں زیادہ اوہدا بھار ہونا اے، اوہنوں آؤن دو۔ بلا کاواں، بلا کاواں، اوہ دو لے کے آویں اوہنوں۔ بندہ ہونا بہت بھارا، انج لگنا پھٹن لگا بس۔ اوہنوں لے کے آئیں، لالا جانی اوہدا ناں۔ راجہ بشارت جی ویلکم، اور میرا شہزادہ چودھری بلال گجر انجینئر، فخر مان، ایہہ جیہے سلگ سپوت آ جنہاں تے مان ہوندا، نہیں تاں بھار پوے تاں بندے دوڑ جاندے میدان چھڈ کے۔ آؤ کھڑا ای سوہنا پت گجراں دا، چودھری بلال گجر انجینئر۔ راجہ بشارت صاحب، ملک صاحب ویلکم۔ راجہ جی، تہاڈیاں تے آ۔ بڑیاں آساں سیگیاں وی کیہڑے ٹورنامنٹ تے ٹکر ہوؤگی۔ بسم اللہ جی، راجہ بشارت صاحب، ساڈیاں اکھاں رج گئیاں تہاڈے دیدار دے نال۔ ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ لالہ جانی تے حاجی ظہیر۔ بلا کاواں، حاجی ظہیر اور آہ بندہ اک گیٹ چ مساں پھس کے لنگھنا، اوہنوں آؤن دیو ذرا۔ چودھری ساجد حسین بندیشہ صاحب، چودھری سنی جٹ۔ جناب چودھری سنی جٹ، چودھری ساجد حسین بندیشہ، ایہناں نے ساڈے ننکانہ صاحب نوں جوائن کیتا۔ ودھائیاں جی تہانوں۔ چودھری سنی جٹ USA اور چودھری ساجد حسین بندیشہ USA۔ بھئی تہاڈے نال کاہدا مقابلہ، تہاڈے کول ہے ای سارے USA والے جھوٹے آ۔ راجہ بشارت صاحب، ویلکم۔ لالہ جانی، حاجی ظہیر صاحب، جناب، thank you جی۔ لو جی، باؤنی ہو گئی اے ڈاکٹر صاحب، باؤنی ہو گئی۔ راجہ بشارت صاحب ولوں 5000 روپیہ محبت دا صاحب، کبڈی شان پنجاب۔ جا گیٹ تے نا۔ راجہ ساڈے کبڈی شان پنجابیاں دی۔ علی اچھو ریفری وی گیٹ تے اے۔ فضل آقا آپ جاؤ سر۔ شان پنجابیاں دے اونر اور ایہناں نے کبڈی دے ودھا لئی، پروموشن لئی بہت وڈا یوگدان اے، بہت دین اے ایہناں دی کبڈی نوں۔ اصغر علی اچھو میرا شہزادہ ویر، ویلکم جناب۔ اور لالہ نسیم کمبوہ، اسلام نگر والے، اسلام نگر والے لالہ نسیم کمبوہ جی، بہت زیادہ شکریہ۔ چودھری فریاد جٹ صاحب ساڈے آفیشل طے کرن گے۔ آپاں میچ، چودھری فریاد جٹ صاحب، میچ سٹارٹ تسیں کراؤنا۔ ایہہ کم میرا نہیں، میرا کم بولنا، تسیں میچ سٹارٹ پیاں دی۔ جناب، اوہناں ولوں 5000 روپیہ میرے واسطے محبت دا، بہت بہت زیادہ شکریہ۔ اج اسیں مس کر رہے آں چودھری یاسر عرفات کمبوہ USA والے اور ساڈا بھائی چودھری طاہر نواز کمبوہ بیری کینیڈا والے۔ جد میں کینیڈا گیا سی نا بھائی، ایہہ بھائی نے میرے نے اینا پیار کیتا۔ چودھری طاہر نواز کمبوہ صاحب تھوڑی دیر بعد گراؤنڈ چ پج رہے آ۔ چودھری خرم مجید کمبوہ کینیڈا والے، ونہار فارم اور چودھری یاسر عرفات کمبوہ USA۔ علی بھائی، تھوڑی جیہی وسلنگ ہو رہی اے، ایکو تھوڑی جیہی تھلے آ جاوے نا، اوہدے نال میرا۔ باقی تسیں نمبر 1 اے، من گیا۔ لالہ صاحب کمبوہ جی، ایس ویلے جناب پراہنیاں نوں VIP protocol سواگت کردے۔ جناب لالہ ریان کمبوہ USA، لالہ زیان کمبوہ USA، لالہ حسین کمبوہ اور ساڈا لالہ صائم کمبوہ، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ صاحب دسوہے توں، ویلکم جی سیٹھ جی، سیٹھ ذیشان اشرف صاحب فرام دسوہا۔ سیٹھ جی، ویلکم کردے آں تہانوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں، کھڑے متھے، کھلیاں باہاں، جی آیاں نوں۔ سیٹھ ذیشان اشرف دسوہا۔ حاجی ظہیر مغل، لالہ جانی، 1850 من۔ آؤن دو ایہنوں۔ ہاں جی، لالہ جانی جی ویلکم۔ جناب ساڈے بہت ہی ستکاریوگ، مان یوگ، سلاہن یوگ، آدر یوگ جناب ساڈے پراہنیاں دا بہت زیادہ شکریہ۔ ملک ذکاء اللہ میرا شہزادہ ویر اور بلا بھٹی پکے کینیڈا والے لائیو جڑ گئے آ۔ شکریہ پروموٹراں دا اور BRB والیاں دا جی، رانا جاوید کوثر بیلجیم، چوہدری عاطف یعقوب چیمہ بیلجیم، چوہدری ساڈے چوہدری فخر UK والے۔ 1000 لواتا میں۔ چوہدری فخر UK والے، تیرے ہر جپھے تے 5000۔ بھاولی، ایدھر آ بھائی۔ عبداللہ ورک، بھاولی نوں ایدھر لے کے آ۔ بھاولی، ایدھر آ پت۔ بھاولی، آ جا وی۔ بئی سارے کبڈی درشکاں لئی، ویکھن آلیاں لئی، پیار کرن آلیاں لئی، کھڈاریاں لئی اعلان ہے کہ بھاولی نے اج جوائن کر لیا ننکانہ صاحب کبڈی کلب، ڈاکٹر مبشر سبحانی گجر ہوناں دی چھتر چھاویں آ گیا۔ اور جیہڑا ڈاکٹر صاحب دا گھر دا ٹورنامنٹ ہوندا پنڈ، اوتھے جھوٹا 125 پت تیار ہی کر لے، ذہن بنا لے، سال دے تینوں اوہ چ پٹرول دے پیسے وی دوا داں گے ڈاکٹر صاحب کول۔ سال دے پٹرول دے پیسے تے نال 125 ہونڈا۔ جناب بھاولی واسطے ننکانہ صاحب جوائن کرن تے مبارکباد۔ چوہدری عرفان والا صاحب، تہانوں وی مبارکباد، ڈاکٹر مبشر صاحب تہانوں وی اور تہاڈی ساری ٹیم نوں۔ چوہدری سنی جٹ USA، Chaudhry ساجد حسین بندیشہ صاحب، حاجی آصف گجر صاحب، آصف شیرا، حافظ عمران گجر، سفیان جوئیہ جی، تہانوں ساریاں نوں مبارکاں بھائی۔ بھاولی آ گیا تہاڈے کلب چ اور ساڈے جناب گراؤنڈ دے وچ پہلا میچ سٹارٹ ہون جا رہیا۔ چوہدری فخر UK آلے، چوہدری فخر UK آلے، عبیداللہ راجپوت، تیرے ہر جپھے دے 5000۔ جناب سکھا مان جی، شیرا جی شکریہ، آصف شیرا۔ جناب حاجی آصف صاحب، شیرا شروع ہو گیا۔ شیرے ولوں میرے لئی انعام۔ چوہدری رمضان کمبوہ، میرا شہزادہ ویر۔ چوہدری وقاص امیر آف اسلام آباد۔ جناب بسم اللہ جی، بسم اللہ۔ ماسٹر آصف کمبوہ صاحب، چوہدری امیر صاحب اسلام آباد توں، چوہدری رمضان کمبوہ بلڈنگ مٹیریل سٹور آلے۔ جناب بہت زیادہ شکریہ ویراں دیاں محبتاں دا۔ اور سکھا مان، نیٹو کنگ مان کردے آ ساڈے بہت ہی سوہنے سٹار کھڈاری، فلائنگ ہارس آف پاکستان، شہزاد اکمل ڈوگر، جنہے ویرے ورنن دے وچ دھوڑ پٹ پروگرام کیتا۔ کینیڈا کبڈی سیزن دے وچ ورنن کپ the best ہویا۔ فلائنگ ہارس سکھا مان، جنہوں میں کہندا جھوٹا پروموٹر آ کبڈی دا، سکھا مان جھوٹا کبڈی دا پروموٹر جناب، اوہ بہت زیادہ مان کردے اپنے اس شیر تے، فلائنگ ہارس تے۔ 5000 روپے دا انعام، حوصلہ افزائی دا شکریہ۔ جناب چوہدری مصطفیٰ گجر صاحب، حاجی صاحب لو you, تے پٹرول دا وی وعدہ کر بیٹھا۔ ڈاکٹر صاحب، میرے منہ نوں دے دیو سال دا پٹرول، مہربانی، شکریہ ڈاکٹر صاحب۔ چوہدری مظفر سبحانی گجر، پریزیڈنٹ پاکستان کمیونٹی ان USA، Chaudhry مظہر سبحانی گجر صاحب دا، اوہناں نوں کٹ فراہم کیتی ہے، بہت زیادہ شکریہ۔ اور حالے ساڈے UK آلا شیر آ رہیا ہے، چوہدری محمد عمران کمبوہ UK آلا، لالا ماجد کمبوہ USA۔ جناب ایس ویلے لائیو نظارے۔ عبدالرحمن طاہر، استاد ندیم، زوم کریں ذرا، زوم، مینوں زوم کریں۔ لالا ماجد کمبوہ جی، آہ تہاڈے واسطے اچیچے طور تے کہ ملا وے پردیس نہ رہ جائیں، ملا وے پردیس نہ رہ جائیں، چھڈ کے اپنا دیس نہ رہ جائیں، تے ساڈا جج وکیل وی توں ایں، دل دا چھڈ کے کیس نہ رہ جائیں، ملا وے پردیس نہ رہ۔ لالا ماجد کمبوہ USA اور ساڈے لالا حمزہ کمبوہ ڈیری فارم والے جناب، لائیو نظارے لیندے ہوئے ڈیری فارم والے لالا حمزہ کمبوہ جی۔ ہاں جی، چوہدری فریاد جٹ صاحب، میچ سٹارٹ کروا لو۔ چوہدری فریاد جٹ صاحب، میچ سٹارٹ کرا لو۔ جناب، بہت زیادہ شکریہ ساڈے آؤن والے ستکاریوگ پروہنیاں دا۔ لالا جانی ساڈا گوکھووال توں اور اسیں ملک عثمان جی ویلکم، گوکھووال توں حاجی ظہیر مغل جی۔ سیٹھ ذیشان اشرف صاحب دسوہے توں، سیٹھ جی ویلکم کردے۔ لو جی، چوہدری فریاد جٹ صاحب، کجھ رولز اینڈ ریگولیشن۔ کوئی پلیئر اعتراض نہ کرے، بام نہیں لگے گی۔ جیہڑا پلیئر بام لا کے جیہتے اعتراض ہوئے گا نا، اوہ خود اپنا نیاں دے گا۔ اگر نہیں دے گا تاں بسم اللہ کر کے گراؤنڈ چوں باہر ہو جائے۔ اوہ اوہناں دے کوچاں نوں دس چکے آں، کوئی کوچ، کوئی پلیئر ایہہ چ اعتراض نہیں کرے گا۔ جس بندے نے بام لائی، اوہ باہر ہوئے گا۔ کسے صورت ایس کمیٹی جیہڑے آ نا، اوہنوں الاؤ نہیں کرے گی۔ ہاف ٹائم جیہڑا نا، اوہ 40 ریڈ دا ہوئے گا، ٹائم نہیں رکھیا جائے گا۔ جتھے 40 ریڈ ہو گئے نا، جتھے 40 پوائنٹ ہو گئے کل ملا کے دوواں ٹیماں دے، اوتھے ہاف ٹائم ہو جائے گا اور 80 پوائنٹ جتھے کل ہو گئے، میچ ختم ہو جائے گا۔ اوہدے نال تھوڑا جیہا دوواں ٹیماں نوں فائدہ وا۔ کوئی اعتراض کردے کہ میرے آخری ریڈ تے ٹائم ختم کر دتا، دوسرے نے کر دتا، اوہ اسیں اعتراض ہی ختم کر دتا۔ پانی جیہڑا وا، تسیں ٹائم آؤٹ لؤ گے، تہانوں دو ٹائم آؤٹ اتھرائز اے اک ہاف چ۔ تسیں جیہڑے کوچ آ، اوہ خود ٹائم آؤٹ لے کے پانی پیا سکدے آ۔ تسیں ٹائم آؤٹ لے کے پانی پینا اور پانی اک جگہ وا اوتھے اکٹھا۔ اگر درمیان چ کسے نے بام لائی، اوہدے خلاف 3 پوائنٹ دتے جان گے۔ ہو سکدا اوہ بندے نوں وی باہر کڈھ دتا جاوے، لیکن اگر درمیان چ کوئی بندہ پھس گیا، اوہدے 3 پوائنٹ اوہدے خلاف دتے جان گے۔ پانی کسے نے لایا، ثابت ہو گیا، اوہدے خلاف 3 پوائنٹ دتے جان گے۔ ایہہ اسیں ہن نہیں دس رہے، ایہہ تہانوں سپیشل دس رہے۔ ایہہ چارے ٹیماں دے جیہڑے کوچ آ، ایہہ میٹنگ چ شامل سی، ایہناں نے اوکے کیتا۔ اس کر کے کوئی بندہ اعتراض نہ کرے۔ ری پلے کوئی نہیں، تھرڈ امپائر وچ ہوئے گا۔ اوہ موقعے تے اگر کوئی مسئلہ وا، اوہنوں دیکھے گا اور اپنی ایمانداری نال اوہدا فیصلہ دے دے گا۔ اگر کسے کول ری پلے دکھاؤن لئی باہر کسے نے کوئی ویڈیو بنائی اے نا کہ یار میرا نمبر اے ضائع ہو گیا، اوہ دکھا کے اپنا پوائنٹ چینج کر سکدا۔ تے اس کر کے ایہہ تہانوں ساریاں چیزاں سمجھاتیاں۔ ہن گراؤنڈ چ آ کے کوئی بندہ، کوئی کوچ، کوئی پلیئر اس چیز تے شور نہ کرے۔ شکریہ۔ چودھری فریاد جٹ صاحب سارے رولز اینڈ ریگولیشن جیہڑے آ اس ایونٹ دے حوالے نال تہاڈے نال سانجھے کر رہے سی۔ ہن میں زاہد صاحب، لالہ زاہد صاحب، میں جنے وی دوست بیٹھے آ، اک واری ڈھول والے نوں کہیں ڈھول بند کرے، ڈھول بند کرے۔ جنے وی بائی گراؤنڈ چ بیٹھے آ، بائی ایہہ ایونٹ جیہڑا کروا رہے آ، ڈاکٹر عبدالرشید کمبوہ مرحوم دے پورا پروار، اوہدے صاحبزادے، اوہدے پوتے رل کے ایہہ ایونٹ کرا رہے آ۔ سارے متر جنے وی گراؤنڈ چ ہیگے آ ویرے، سارے اک واری، آواز تاں بہت آ رہی اے، ساریاں تک آواز آ رہی اے۔ سارے اک واری اول آخر درود شریف پڑھ کے، اک واری الحمد شریف پڑھ کے، تن واری قل شریف پڑھ کے ڈاکٹر عبدالرشید کمبوہ مرحوم، اوہناں دی بلندیٔ درجات واسطے دعا کراں گے اور اپنے اپنے مرحومین نوں وی تسیں وچ شامل کر سکدے او۔ سارے اک واری فاتحہ پڑھاں گے۔ اللہم صل علی محمد وآل محمد۔ صلیت علی ابراہیم انک حمید ایاک نعبد و ایاک نستعین۔ بسم اللہ۔ تاں میرے گل مٹی دا بانا۔ میں مٹی، میری ذات وی مٹی، تاں میرے گل مٹی دا بانا۔ ماں میری نے مٹی جمی، تاں میرا بابل مٹی کھانا۔ مٹی جمی خوشی منائی، تاں میرا ناں رکھیا مر جانا۔ جد مٹی نے مٹی چھڈی، تاں ساڈے ڈھک ڈھک بہن مکانا۔ ویرے، ایہہ مٹی دا رام رولا، چنگیاں کیتیاں وی اگے آؤندیاں تے بندے دے ماڑیاں کیتیاں وی اگے آؤندیاں۔ جیندے جی کوشش کرنی چاہیدی کہ بندہ ودھیا کم ای کرے۔ ودھیا کاج کیتے ہوئے جیہڑے آ، اوہ مرنوں بعد وی فائدہ دیندے۔ محبوب والا آ ساڈا کینیڈا کبڈی سیزن دے وچ دھن دھن کراؤنے والا منڈا فیصل وٹو آ گیا، ببر شیر کھڈاری۔ ایس ویلے اذان والا، جسونت سنگھ باسی جی، سٹیو دلے جی اور چودھری ظہیر محل ہوناں دا شندا، رچمنڈ کبڈی کلب والا علی رضا والا، چودھری یامین والے دا شیر۔ لو جی، سیٹ تاں دونے پاسے تگڑے ہو گئے۔ میچ ہن کراؤ جی، سٹارٹ کرا لو۔ بھائی، اک کوچ توں علاوہ کوئی بندہ وچ نہ ہووے۔ آ BRB والے بہتے کوچ آ ایدھر۔ تاں چودھری عرفان والا کلا ای نظر آؤن ڈیا۔ اوہ پر کلا ای 125 تے بھاری آ نا۔ چودھری رمضان کمبوہ صاحب، جناب رمضان بلڈنگ مٹیریل سٹور والے، جناب۔ چودھری رمضان کمبوہ صاحب، رمضان بلڈنگ مٹیریل سٹور والے، چودھری وقاص حمید اسلام آباد، صابر علی انصاری صاحب اور ماسٹر آصف کمبوہ صاحب جناب تشریف لے کے آ رہے ہیں۔ میرے واسطے جناب ڈھیر انعام، محبتاں دا شکریہ۔ اور ننکانہ صاحب کبڈی کلب ولوں میرے لئی 20,000 روپیہ، محبتاں دا بہت زیادہ شکریہ۔ ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب جناب، اوہناں دے نال حاجی آصف گجر صاحب، چوہدری حافظ عمران گجر صاحب، اوہناں دے نال چوہدری مصطفیٰ گجر صاحب، آصف شیرا جی اور سفیان جوئیہ جی۔ جناب 20,000 روپیہ میرے واسطے، محبتاں دا بہت زیادہ شکریہ۔ چوہدری وقاص حمید اسلام آباد توں، صابر علی انصاری صاحب، چوہدری رمضان کمبوہ، رمضان بلڈنگ مٹیریل سٹور والے اور ماسٹر آصف کمبوہ صاحب۔ ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ ساڈے چیف آرگنائزر لالہ واجد کمبوہ یو ایس اے والے ایس ویلے سواگت کردے ہوئے آؤن والے پردھاناں دا۔ چوہدری وقاص حمید اسلام آباد، صابر علی انصاری صاحب، چوہدری رمضان کمبوہ صاحب، ماسٹر آصف کمبوہ صاحب۔ جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ اے۔ اور ساڈے ننکانہ صاحب والیاں دا کپ چوہدری سلیمان فیاض وڑائچ صاحب نے وی۔ حاجی آصف صاحب، ایس واری پورا ٹھاٹھ آؤنا اللہ دے حکم نال، پہلے توں وی تگڑا کپ ہوؤ گا جیہڑا ساڈے سبحانی گجر کراؤندے ہوندے آ اور بلے بلے کراؤندے ہوندے آ۔ میں کہندا ہندا جیہڑے پروموٹراں دے وچوں، ایہہ نہیں میں کہندا دوجے بدمعاش اے، پر ساڈے بیبے پروموٹر آ نا جیہڑے بیبے، اوہ سبحانی گجر اے۔ باقی وی ساڈے شہزادے ویر اے۔ جناب ساریاں دا بہت زیادہ شکریہ۔ چوہدری وقاص حمید اسلام آباد، صابر علی انصاری صاحب، چوہدری رمضان کمبوہ، رمضان بلڈنگ مٹیریل سٹور والے، ماسٹر آصف کمبوہ جی، ست بسم اللہ جی، جی آیاں نوں۔ جیہڑے وی متر ساڈے آ رہے آ، ساریاں نوں لالہ برادرز ولوں جی آیاں نوں۔ ڈاکٹر عبدالرشید کمبوہ مرحوم، اوہدے پورے پروار ولوں جی آیاں نوں۔ احمد محمود خان جی یو ایس اے، میاں سلمان شمس یو ایس اے۔ چوہدری بشارت جٹ صاحب، 75 لوکے۔ گل سنیو ذرا کہ ویرے یار، جنے تسیں بندے گراؤنڈ چ ودھ ہووو گے نا، میچ نہیں سٹارٹ ہونا۔ مہربانی کر لو یار۔ تک رانا، ایدھر آ جا، میرے کولے آ جا۔ بھائی جی، گراؤنڈ چھیتی خالی کرو، لحاظ ہو گیا بہت زیادہ۔ چوہدری فضل حق گجر صاحب، تہاڈی تاں سارے مندے، تسیں کیوں نہیں گراؤنڈ خالی کراؤندے؟ جان کے نہیں کراؤنا چاہندے؟ میچ بھائی سٹارٹ کراؤ ذرا، چھیتی کرو۔ فضل حق گجر صاحب، میچ سرکار سٹارٹ کرا لو۔ ماسٹر ذوالفقار کمبوہ آف میانی، ساڈا شہزادہ، ساڈا فخر اے۔ اصغر علی اچھو، اوہدے نال مطلوب بٹ۔ ہاں، استاد غلام محمد گامی وی آؤن ڈیا جے۔ جناب تنویر مغل، ساڈے جنے وی نوجوان آفیشل اے یا ساڈے سینئر آفیشل اے، ساریاں دا بہت زیادہ احترام۔ ایہناں دے نال ہی اے جناب ایہہ ایونٹ سجدے آ، ایہناں دیاں محنتاں دے نال۔ جناب لائیو جڑے ہوئے ساڈے جنے متر ایس ویلے، نیٹو کنگ جی، سکھا مان جی اور ساڈا بہت ہی سوہنا بھائی راج پورے وال، شندا اچروال، جناب ساڈا بہت سوہنا بھائی گولڈی کھٹڑا اور شندا اچروال جی، دیو مان جی، جناب لکی کھرالی جی۔ ساڈا کینیڈا کبڈی سیزن دے وچ جیویں دھن دھن کرائی اے۔ پانی بھائی کھڈاریاں نوں پہنچا دیو۔ بہت زیادہ شکریہ سکھا مان جی۔ اور میرا شہزادہ چھوٹا ویر بلا بھٹی پکے کینیڈا والے جناب لائیو نظارے لے رہے آ۔ موہت مائیکل ہوناں دے نال اور ونش اور جانسن ہوناں دے نال ایس ویلے لائیو پورے جشن سنگھ، سردار جشن سنگھ جی پورا ٹھٹھ لیندے ہوئے۔ لو جی، میچ ہون لگا سٹارٹ۔ پانی یار کھڈاریاں واسطے۔ رانا آتم نبین، ہن پانی پہنچائیں جی۔ جناب کمبوہ، رمضان بلڈنگ مٹیریل سٹور والے، ماسٹر آصف کمبوہ صاحب، سواگت۔ جی آیاں نوں جناب، محبتاں تہاڈیاں کہ دتے ہوئے سدے دا پورا مان رکھدیاں ہویاں۔ جناب چوہدری وقاص حمید اسلام آباد توں، جناب صابر علی انصاری صاحب، چوہدری رمضان کمبوہ، رمضان بلڈنگ مٹیریل سٹور۔ اس ایونٹ دے وچ وڈا حصہ، وڈا یوگدان میرے ویر دا ہوندا، ایہدے بنا ایونٹ نہیں ہوندا۔ اور ماسٹر آصف کمبوہ صاحب، ساریاں دا بہت بہت زیادہ شکریہ۔ لالہ برادرز ولوں اور اعجاز پارس ولوں وی بھائی رمضان، بہت زیادہ شکریہ تہاڈا۔ جناب، میچ ہن ہون جا رہیا سٹارٹ، پہلا اج دے دن دا۔ کبڈی دا عشق توں لے کے جنے وی ساڈے چینل آئے آ بھائی، پنجابی لہر والے آ گئے آ، کاہلوں پی کے والے آئے، پی کے کبڈی والے آ گئے آ، پنجابی میڈیا والے آ گئے آ، کھیڈ کبڈی، جنے وی چینل اے جناب، ایہناں دے لائیو دیکھدے ہوئے سارے متراں دیاں محبتاں دا شکریہ۔ کہ سیرا ہے جد وی ناں کبڈی دا تے میانی دے وچ سجیا ہویا میلہ ایہہ گل دسدا اے۔ دیکھو شملہ جگ تے ہویا کیا۔ چوہدری امیر علی گجر صاحب دا سواگت اے۔ ایہہ گراؤنڈاں دی شان اے ساڈا ویر چوہدری امیر علی گجر صاحب، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ کہ تسیں آ گئے۔ میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاہیوں دل پیا بھنگڑے پاؤندا اے۔ اج ڈھول خوشی دے وج گئے نیں۔ چودھری میر علی گجر، ست بسم اللہ، جی آیاں نوں۔ لو جی، میچ ہون جا رہیا سٹارٹ۔ جناب، ساڈے اس ایونٹ دی کوریج لئی بلال سٹوڈیو والیاں دیاں وی محبتاں دا بہت زیادہ شکریہ۔ بلال سٹوڈیو والے، لو you sir, بہت محبتاں دا شکریہ اس ایونٹ دی کامیابی دے وچ۔ سوشل میڈیا دا جنا کردار ہے، اسیں ساریاں دا بہت زیادہ شکریہ ادا کردے ہاں۔ لو جی، میچ ہون لگا سٹارٹ۔ ویرے، ہن ذرا رش گھٹائی جانا۔ جانی کمبوہ، توں بھاویں جا کے سمن آباد ہن آرام کر میرا ویرا، فوٹو فوٹو توں کھچ لے۔ ہیں؟ ہاں جی جناب، میچ کردے آں۔ دانی رانا، دانی جی، بہت زیادہ شکریہ۔ چنچل سنگھ والے سارے رانیاں دا، لو you sir, بہت زیادہ شکریہ۔ لو جی، میچ ہون لگا سٹارٹ۔ اور ساڈے لائیو سارے چینلز جنے وی کور کر رہے، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ ایدھر سیٹ کھڑ گیا، ایدھر دیکھ جانی جٹ ہے، آ جانی جٹ۔ چودھری وقاص حمید اسلام آباد، صابر علی انصاری صاحب، چودھری رمضان کمبوہ، رمضان بلڈنگ مٹیریل سٹور میانی، ماسٹر آصف کمبوہ جی، بہت زیادہ شکریہ۔ ہن دیکھنا جی، چودھری وقاص حمید صاحب، دیکھنا ٹھٹھ لینا ہے۔ اور ننکانہ صاحب دے پروموٹر اس ویلے ساڈے سٹیج دی زینت جانی جٹ شان ڈھلوں۔ ایدھر دیکھ ذرا میاں مکھن، اس ویلے سیٹ کھڑ گئے آ۔ ایدھر دیکھ عبیداللہ راجپوت، چودھری فخر یو کے توں، تیرے ہر جپھے تے 5000 روپیہ میں لوایا۔ میں کہیا جی 5000۔ ایدھر بھاولی کھڑ گیا، ایدھر نال کھڑ گیا، دیکھ ذرا منڈے تگڑا ایدھر وی بھائی اپنا کھڑ گیا جامی جھنگ والا، جامی جھنگ والا راشد ملک ہے۔ لو جی، میچ بھائی جی سٹارٹ ہون لگا۔ لے وی تاڑی مارو پہلی ریڈ لئی، بی آر پی دا شیر آ گیا کلیم اللہ جٹ۔ آ دیکھ ذرا جٹ میدان دے وچ بانہاں کھلار کے بولیا دھاوا اور ٹکر ہوئی ہے، مار لیا اور دیکھ پوائنٹ کیہدی ہک تے جڑدا، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ ہاں جی، چل وی اگلی ریڈ تے آ گیا محبوب والا۔ محبوب والے نے بولتا دھاوا۔ ایہہ منڈا جیہڑا کینیڈا دے وچ دھن دھن کرائی ہے، سی اے سینٹر برمپٹن دیاں گراؤنڈاں چ، ورنن کیلونا البرٹا دے وچ بلے بلے کرائی ہے۔ اور پروفیسر شناور صاحب کہندے ڈبل ٹچ، پوائنٹ اس سمیں ریڈر دا ہویا۔ محبوب والا بہت سیانا کھڈاری، بھا جی نیٹو کنگ بہت زیادہ پسند کردے۔ اور سکھا مان، یاراں دا یار مان کردا ہے۔ آہ منڈا شہباز پاڈا، جیہنے کینیڈا کبڈی سیزن 2025 دے وچ بلے بلے کرائی کینیڈا دے وچ، شہباز پاڈا بی are be ولوں، ننکانہ صاحب والا جناب ڈاکٹر مبشر سبحانی گجر ہوناں دا کھڈاری فیصل وٹو آ گیا، چودھری مظفر سبحانی گجر ہوناں دا کھڈاری حاجی آصف ہوناں دا کھڈاری، ہاں، سلمان فیاض وڑیچ ہوناں دا کھڈاری۔ آہ دیکھ ذرا، جن، آ جن، آ جن چمبڑ گیا ای، چمبڑ گیا ای جن، چمبڑ گیا جن۔ اور پوائنٹ فیصل وٹو دا۔ کہندا ٹرن they ویلے ہتھ بنھ بنھ کے، چودھری میر علی گجر صاحب، وسل آ رہی علی بھائی۔ ٹرن they ویلے ہتھ بنھ بنھ کے تینوں کیتیاں یار نصیحتاں، تھاں تھاں یاری ہوچھیاں وانگر پیار دے وچ نہیں ریتاں۔ اساں تاں تیری نیتو نیتی بھل گئیاں یار مسیتاں، اور روگی بچدے رہے تیرے توں، سانوں پے گیوں وانگ تویتاں۔ آ تویت وانگوں پے گئے۔ شانی ڈوگر ایدھر آ، شانی ڈوگر ایدھر آ۔ لالا واجد کمبوہ یو ایس والے ساڈے پردھان جی، اوہناں کول اپنا انعام لے۔ شانی ڈوگر، ملک ذکاء اللہ انٹرنیشنل کھڈاری۔ لالا واجد کمبوہ جی، ایدھر آ جاؤ۔ لالا واجد کمبوہ جی، لالا صاحب کہندا ایتھے آ جاؤ۔ چل وی ملک ذکاء اللہ، ملک ذکاء اللہ ماریا ٹچ اور دیکھدے آں پوائنٹ کیہدا ہویا جی، پوائنٹ ریڈر کھاتے ہویا۔ ہاں جی، کہندے جی پوائنٹ ایہہ ملک ذکاء اللہ دا ہو گیا۔ ری ویو دی منگ کردے ہوئے جناب ساڈے بہت ہی ستکاریوگ چودھری امیر علی گجر صاحب ولوں ڈھیراں انعام میرے واسطے، محبتاں دا بہت بہت زیادہ شکریہ۔ چودھری امیر علی گجر کہندا نا، پھوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیں، پارس بانہاں وچ ہونا ٹل چاہیدا، تاں اوکھا کم ہوندا چدھرا کرنی، جیب نہیں ایہدے لئی تاں دل والا، وڈے جگرے والا میرا بھائی چودھری امیر علی گجر صاحب۔ رانا نوید صاحب، بہت بہت زیادہ شکریہ تہاڈے انعام دا۔ رانا نوید صاحب، چودھری امیر علی گجر صاحب، بہت بہت زیادہ شکریہ محبتاں دا، چاہتاں دا۔ بہت۔ بہت بہت زیادہ شکریہ رانا نوید صاحب، چوہدری امیر علی گجر صاحب۔ لو جی، میچ ہو گیا سٹارٹ، سانھاں دے بھیڑ۔ ہن دیکھدے آں کیہڑا پہلے میچ دا جیتو ہو کے جاندا، کیہڑا جھنڈے گڈدا۔ حاجی آصف گجر، آصف شیرا اور سفیان جوئیہ، حافظ عمران گجر صاحب، ڈاکٹر مبشر صاحب دے نال اچیچے طور تے اج آئے آ میاں چنوں توں، اور چوہدری مظفر سبحانی گجر لائیو یو کے توں، یو ایس اے توں، جیہڑے ساڈے پریزیڈنٹ ہے پاکستان کمیونٹی ان یو ایس اے، رانا نوید صاحب اور چوہدری امیر علی گجر صاحب، محبتاں دا شکریہ۔ رانا محمد عمران دبئی توں جناب، اوہناں دیاں وی محبتاں دا بہت زیادہ شکریہ۔ رب سوہنے ولوں دیکھیو کنی رب سوہنا دھن تر۔ چل وی مانی، مانی آ گیا میدان دے وچ، بولدا ہویا۔ تاں او آیا ای شیرا، او آیا ای چوہدری طاہر نواز کمبوہ، او آیا ای ساڈا بیری والا شیر۔ او ٹورنٹو، انٹیریو دے وچ بھائی اکو ہی تاں ساڈا شیر وسدا اے، چوہدری طاہر نواز کمبوہ جی۔ آ میچ دیکھ لو ذرا، مانی دی ٹکر ہو گئی اے جانی جٹ دے نال اور پوائنٹ جوڑدا ہویا مانی رجانے والا چوہدری طاہر نواز۔ مانی ایدھر آ جا پت، مانی ایدھر آیا۔ چوہدری امیر علی گجر، اور اک ہوندا نام ہی امیر ہوندا، اک رب سوہنے نے سچی مچی امیر بنائے ہوئے آ۔ چوہدری امیر علی گجر، رانا نوید صاحب، جناب رانا عمران صاحب دبئی والے۔ آ دیکھ راشد جٹ گڑھے موڑ والا، راشد جٹ گڑھے موڑ والا، شانی ڈوگر ہویا اگے۔ آ ڈوگرا چل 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 ڈوگرا، دیکھ کھبی کنی بھائی، دیکھ راشد جٹ گڑھے موڑ والے دی۔ بھا جی لکی کرالی دیکھنا جیہڑا، دیکھنا، دیکھنا، دیکھنا۔ پوائنٹ، ایہہ پوائنٹ ہو گیا ریڈ۔ کاکا جٹ سی جی، کاکا جٹ، کاکا جٹ، ایہہ بی are be the stopper ڈکنے دی کوشش کیتی، پوائنٹ راشد جٹ دا ہو گیا۔ چل وی آ گیا میدان دے وچ شہزاد اکمل ڈوگر، فلائنگ ہارس آف پاکستان، سکھا مان، پردھان انٹیریو کبڈی فیڈریشن، نیٹو کنگ جی۔ آ دیکھیو ذرا میاں مکھن، میاں مکھن، پر توں دیکھ تاں لے کہ نواں 9 دن، پرانا 100 دن۔ شہزاد اکمل ڈوگر، محبوب والا ایس ویلے میدان دے وچ بولدا ہویا دھاوا۔ دیکھ ذرا مشکاں جیہا رنگ اور ایس سمیں سی اے سینٹر برمپٹن توں لے کے پورے کینیڈا کبڈی سیزن دے وچ بلے بلے کراؤنے والا، کوکے جڑنے والا منڈا۔ دیکھ ذرا لگا منڈا ایس سمیں ڈکنے دیاں کوششاں، راشد ملک سیگا، پر پوائنٹ محبوب والے دے کھاتے جڑ گیا۔ محبوب والا ایدھر آ، چوہدری امیر علی گجر، رانا نوید صاحب، رانا عمران دبئی والے، لالا واجد کمبوہ یو ایس اے والے۔ او پوتے تے ہر ہر ریڈ تے، ہر ہر پوائنٹ تے انعام بھرنے آ۔ ایہہ کروڑاں دی کبڈی کرن والے جھوٹے پروموٹر آ ساڈے۔ چوہدری امیر علی گجر، رانا نوید صاحب، رانا عمران صاحب، لالا واجد کمبوہ یو ایس اے۔ آ گیا کلیم اللہ جٹ، چل وی جٹا، شانی ڈوگر لگا، ڈوگر لگا سی پر پوائنٹ کلیم اللہ جٹ جوڑدا ہویا۔ چل وی زبیر کھرل، چوہدری بوٹے کھرل دا پت، 55 برج پنڈ اے منڈے دا، بولدا ہویا دھاوا میدان دے وچ ایس ویلے۔ اور دیکھدے آں راشد ملک اے، عبیداللہ راجپوت، کاکا جٹ اے، آ جٹ لگا ای ٹٹ کے۔ پروفیسر شناور صاحب کہندے پوائنٹ زبیر کھرل دا ہو گیا، زبیر کھرل نے پوائنٹ the وادھا کر لیا۔ چل وی شہباز پاڈا، چل ببر شیرا بول ذرا دھاوا۔ چولے چولے پپ دھردا ہویا میدان دے وچ ایس ویلے شہباز پاڈا، میانی دی دھرتی، ڈاکٹر عبدالرشید کمبوہ مرحوم دے شیراں نے بلے بلے کرائی ہوئی اے، دھن دھن کرائی ہوئی اے۔ آہ دیکھ منڈا موہرے ہو گیا، مار کے ٹچ، متھ کے اگے ہویا۔ چل وی ببر شیرا پتہ لگنا۔ آہ دیکھ پوائنٹ ہو گیا شہباز پاڈے دا، شہباز پاڈے نے پوائنٹ the وادھا کر لیا۔ دوئے پاسے فیصل وٹو۔ سٹاپ۔ چل وی پوائنٹ فیصل وٹو دا۔ فیصل وٹو نے ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، اوہدے کھاتے پوائنٹ۔ چل وی عاطف مبین، مسٹر عبدالحکیم دا صاحبزادہ، آ جسونت سنگھ باسی جی، راجن باسی اربن کوسٹ والے، سٹیو تلے اور چوہدری ظہیر ماہل صاحب لائیو آنند لیندے ہوئے۔ جھوٹا پروموٹر جسونت سنگھ باسی، یاراں دا یار، متراں دا متر، متراں دے مڑکے دی تھاں لہو ڈولن والا جسونت سنگھ باسی، اربن کوسٹ والے راجن باسی جی۔ آ گیا جے ملک سخا اللہ اگلی ریڈ دے اتے۔ چل ببر شیرا، او بیٹھا ای، او انٹیریو دی سٹیٹ دا ببر شیر، چوہدری طاہر نواز کمبوہ، the one and only, کہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہنے آں، ساڈے کم بولدے آ۔ چوہدری طاہر نواز کمبوہ، بیری، انٹیریو اینڈ ٹورنٹو توں جناب اچیچے طور تے بھا جی سواگت۔ کہ اج کون پروہنا آیا نی، پھل کھڑ گئے نیں سوہے، امبراں دی جھانجھر چھنکی نی، اج دھرت دے بوہے، اج بہکیاں پوناں مہکیاں نی، ساڈی رب دی اے روح اے، اج کون پروہنا آیا نی، پھل کھڑ گئے نیں سوہے۔ میرا اوہ ویر جیہڑا یاراں دی تھاں خون ڈولن والا بائی میرا چودھری طاہر نواز کمبوہ اور چودھری خرم مجید کمبوہ، ون ہار پولٹری فارم والے جناب، ایہناں توں بنا وی ایہہ ساڈا ایونٹ جیہڑا کدے نہیں ہو سکدا۔ چودھری طاہر نواز کمبوہ صاحب، جد میں کینیڈا گیا بائی، انج خیال رکھیا، کوئی سکے بھراواں دا نہیں رکھ سکدا۔ لو you بھا جی، محبتاں دا شکریہ۔ چودھری امیر علی گجر صاحب، ٹھٹھ لینا ذرا۔ چل وی جامی جھنگ والا، جامی جھنگ والا اک کنی تے۔ آہ دیکھ ذرا، احمد رضا سرفی، چھوٹا سرفی کہندے آ، متھ کے ماریا ٹچ۔ چل وی جٹ دی ہک دا دھکا دیکھ ذرا، پوائنٹ ہو گیا جٹ دے کھاتے۔ چودھری امیر علی گجر صاحب کو آ کے اپنا نام لے جا۔ راشد جٹ، چودھری امیر علی گجر، لالا واجد کمبوہ یو ایس اے، رانا نوید صاحب، رانا عمران صاحب، میرے واسطے وی 20,000 روپیہ چودھری امیر علی گجر ولوں، 20,000 روپیہ میرے واسطے اور ہر کھڈاری لئی وی نوٹاں دی بارش۔ آہ دیکھ، شہزاد اکمل ڈوگر، نیٹو کنگ دیکھ رہیا اے، شندا اچروال، راجپورے وال، گولڈی کھٹڑا اور ساڈا شہزادہ دیو مان، سکھا مان۔ آہ دیکھ، محبوب والا ماریا ٹچ اور جامی نال کہندے ٹکر ہوئی سی۔ پروفیسر شناور صاحب کہندے پوائنٹ ایس سمیں ریڈر دے کھاتے، محبوب والا جوڑدا ہویا اپنی کلب دے کھاتے پوائنٹ۔ چودھری امیر علی گجر صاحب، رانا نوید صاحب، رانا عمران صاحب دبئی والے، لالا واجد کمبوہ یو ایس اے، نوٹاں دی بارش۔ کہ مل پیندا دیکھ کبڈی دا، ہن ہر کوئی زور ازماؤندا اے، کوئی کڈھدا بالے لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے، کوئی بھج بھج چڑھدا پوڑیاں تے، پیراں نال بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روز نچوڑے بوری نوں، کوئی پا کے رسا ٹاہلی تے پھرتی نال اپر چڑھ جاندا اے۔ راجے کھیلے وانگ لخاری وی۔ کجھ گیت۔ بندیشہ رائل بیلجیم دے 10.5، ننکانہ صاحب دے 10۔ قسم لگے جیہنوں کبڈی نال پریم اے۔ او یار تاڑی مار دیو، کنے بندے آ، پتہ لگنا چاہیدا کہ کبڈی پریمی آئے آ سارے۔ ایہہ لالیاں نیں جیہڑے ہر سال ایڈے وڈے بجٹ دا کپ کراؤندے آ، تہاڈے دیکھن دی سونہہ۔ تیویاں توں ڈردے مہنگائی دے مارے بندے، تاڑی وی نہیں وجدی ایہناں کولوں۔ سیٹھ ذیشان دسوہے والے جناب، اوہناں ولوں 5000 میرے واسطے، محبتاں دا شکریہ۔ سیٹھ ذیشان صاحب دسوہے والے، سیٹھ جی محبتاں دا شکریہ۔ کہ دانشمند پچھان کریندے تے عاماں سار نہ کائی، لکڑ ہارے لین بازاروں جو سستی مٹھیائی۔ سیٹھ ذیشان اشرف صاحب۔ آ دیکھنا ذرا، میاں مکھن آ گیا ای، منڈا جیہڑا ہر ویلے ہسدا ای رہندا اے۔ آیا اپنا کلیم اللہ جٹ، سپیڈ گن اے۔ اور زبیر کھرل آ گیا میدان دے وچ، پنڈ 55 برج، چودھری بوٹے کھرل دا شیر، باہاں کھلار کے بولیا دھاوا۔ عبیداللہ راجپوت، جامی جھنگ والا۔ آ دیکھ، آ بائی وڈے بائی نوں چھیڑ لیا۔ او تاڑی مارو جیہڑے عبیداللہ نال پیار کردے او۔ عبیداللہ راجپوت، چودھری فخر یو کے، چودھری فخر یو کے۔ چودھری فخر صاحب نے کہیا ہر جپھے تے 5000۔ کلیم اللہ جٹ ایدھر آ۔ چودھری امیر علی گجر صاحب کولوں، رانا نوید صاحب، رانا عمران دبئی، لالا واجد کمبوہ یو ایس اے۔ آ کے اپنا انعام لے جا کلیم اللہ۔ چل وی اودھر دیکھ ذرا، شہباز پاڈا، شہباز پاڈا، آ دیکھ ذرا، پاڈے نے مار لیا ٹچ شانی ڈوگر نوں اور پوائنٹ the کر گیا وادھا پاڈا، جیہنے کینیڈا دے وچ وی چودھری امیر علی گجر صاحب دھن دھن کرائی اے۔ اور لالا واجد کمبوہ یو ایس اے، لالا ریان کمبوہ، لالا زیان کمبوہ، لالا سلمان کمبوہ، لالا اور ساڈے لالا ڈیری فارم والے لالا حمزہ کمبوہ یو ایس اے اور لالا ماجد کمبوہ یو ایس اے، جناب لالا شاہد کمبوہ، ایہہ لالیاں نے دھن آ جسونت سنگھ باسی، اربن کوسٹ والے، راجن باسی دا کبڈی سیزن چ بلے بلے کرائی اے۔ آ دیکھ ذرا، ٹکر تگڑی ہو گئی بائی، چل تاں ذرا دیکھ چڑھائی، دیکھ دیکھ چڑھائی، سپائیڈر مین بشر سبحانی گجر صاحب، پر پوائنٹ اے عاطف مبین جوڑدا ہویا، مسٹر عبدالحکیم دا شیر۔ سیٹھ ذیشان اشرف صاحب دسوہے والے، تہاڈے انعام، حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ۔ سیٹھ ذیشان اشرف کردا جد توں پاویں ریڈ، توں پنجابی سورما پتر، تیرے ورگا کیڑ، مونگلیاں وانگوں پنیاں تے پورا۔ پورا بھر مردانہ۔ پر راشد ملک آ گیا موہرے۔ ایہہ اے، آ جا ملک ذکاء اللہ صاحب، ایدھر آؤ ذرا۔ جیہڑا جپھا کرے۔ میاں زاہد سعودی آلے۔ آہ دیکھو ذرا، مرزا مجاہد ہوناں دا ریڈر رجانے آلا جانی ڈوگر۔ چل تاں ذرا، دیکھ ذرا، دیکھ ذرا، پیندے پٹاکے دیکھ، دیکھ چڑھائی۔ او بھائی، سواد لے کے کبڈی دا، او ٹھٹھ لے کے۔ کہندے چکے جام کرنا۔ آ جا وی شیرا، ایدھر آ، ایدھر آ یار، اپنا انعام لے جا۔ آ جا ببر شیر، آ جا، آ جا، آ جا، آ جا۔ اپنا رانا عمران صاحب دبئی۔ ویرے، 10-10 ہزار دا جپھا۔ حاجی آصف شیرے کول اے، ایہدے پیسے بڑے ای قیمتی ہوندے، اللہ دی قسم اے۔ میں اوتھے جا کے میاں چنوں وی دیکھیا، آصف شیرا جیہنوں پیسے دے دے نا، پورا سال اوہدے کول پیسے نہیں مکدے۔ ایہناں نے ویلے میرے بونی کرائی اے، چودھری امیر علی گجر ہوناں ولوں 20,000 روپیہ میرے۔ اوہ دیکھو ذرا، راشد جٹ، چل جٹا چل، او جٹا، اڑ پھس ہو گئی جٹا، او جٹا اڑ پھس ہو گئی۔ ایدھر آ، ایدھر آ، اپنا انعام چھان ڈوگر، آ جا، آ جا کاکا، آ جا، آ جا، اپنا انعام لے جا کے۔ کاکا جٹ، آ جا، اپنا انعام لے۔ آ جا ایدھروں توں۔ آ پوتا، جیہڑے MCB توں، آہ سارے بینکاں توں چکر لا کے جنے جنے اکاؤنٹ چ کاپیاں ملیاں، اونیاں اونیاں لے کے آئے آ۔ چودھری امیر علی گجر صاحب، لالا واجد کمبوہ USA، Rana نوید صاحب، رانا عمران دبئی آلے اپنے انعام لینے۔ اوہ دیکھ ذرا، دوئے پاسے اودھر وی بھر لیا لک اے، کرتے چکے جام اے، لگدے ہوئے زور۔ چودھری عرفان والا جی، ایہدے بارے میں کہندا ہوندا، 100 مجھ دا ددھ پیتا چودھری عرفان والے نے۔ ایدھر، ایدھر آ پتر، جاپھی نوں ایدھر گھلو جی۔ جاپھی ایدھر آ پت، آ کے اپنا انعام لے کے جانا۔ آ جا، آ جا۔ ڈوگر آ جا، شانی ڈوگر آ جا، اپنا انعام لے جا آ کے۔ شانی ڈوگر اپنا انعام لے جا آ کے۔ چودھری امیر علی گجر صاحب، لالا واجد کمبوہ USA آلے، اوہناں کولوں۔ اج بلے بلے ہو جانی پت۔ آ UK آلا دیکھدا ای۔ اقبال سویچ ہونی۔ آ جا، آ جا۔ آ پوائنٹ جیہڑا محبوب والے نے جوڑ لیا۔ محبوب والا آ جا۔ شیر بیٹھا ای چودھری طاہر نواز کمبوہ کہ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم اے شیراں دی، سانوں کہندے لوک پنجابی۔ کھرل ایس سمیں میدان دے وچ۔ چل وی کھرل، کیہڑا اگے ہوندا، کیہڑا موہرے ہو کے ڈکھنے دی کوشش کردا، وچالے ہویا۔ لا تے لا کم رضا شرفی۔ پوائنٹ ہو گیا زبیر کھرل دے کھاتے۔ بھئی اتلے میچ دیاں ٹیماں وی تیار رہن۔ ساڈے بہت ای ستکاریوگ حافظ عمران گجر صاحب، پورا ٹھٹھ لینا اے۔ میدان دے وچ ایس ویلے اوہ دیکھ ذرا، گٹا قابو کرن دی کوشش کیتی جان ڈھلوں دی ڈریگن، سنگھ باسی اور راجن باسی، اربن کوسٹ آلے، سٹیو دولے، چودھری ظہیر ماہل صاحب، دھن دھن کرائی ڈیلٹا دی گراؤنڈ دے وچ اور بلے بلے BC season دے وچ، BC United دے سیزن دے وچ رچمنڈ کبڈی کلب ولوں ایہہ مسٹر عبدالحکیم دے پت نے مان ودھایا اپنا۔ چل وی، آ گیا میدان دے وچ ایس ویلے ملک ذکاء اللہ، 102 ریوے بڈھا چک، پٹاں تے ماردا تھاپیاں۔ ساڈا ببر شیر، ساڈے ایس ایونٹ دی جان، ساڈے ایس ایونٹ دی شان، عمران کمبوہ UK آلا۔ تھوڑی دیر بعد شرفی ویہریا ہویا، احمد رضا شرفی اور ملک ذکاء اللہ۔ پوائنٹ ملک ذکاء اللہ دے کھاتے جڑ گیا۔ پوائنٹ ہو گیا ملک ذکاء اللہ دا، ننکانہ صاحب کبڈی کلب دا پوائنٹ ہو گیا۔ چودھری عمران کمبوہ UK آلا، اج بھائی اوہدے ولوں 1 لکھ روپے نال میرا مان سنمان وی اے۔ چودھری عمران کمبوہ UK آلے، چودھری خالق کمبوہ، اوہناں دے نال چودھری رمضان کمبوہ، جناب چودھری عرفان کمبوہ، چودھری ذیشان کمبوہ، چودھری رضوان کمبوہ، چودھری فرمان کمبوہ۔ جناب، اج ست بھائی ساڈے UK آلے گراؤنڈ چ آؤن گے۔ آ دیکھ ذرا، مانی رجانے آلا، مانی رجانے آلا، آئے ہائے، لگا، لگا، ٹٹ کے لگا منڈا۔ دیکھ ذرا بابلی، چل تاں ذرا بابلی، پتہ لگنا پت ایتھے۔ مانی رجانے آلا، بابلی جوڑ تگڑا، چڑھدیاں جوانیاں، پوریاں کھادیاں خوراکاں دا مان اے۔ آ دیکھ ذرا بابلی، ایدھر آ۔ اج تاں ننکانے آلے بھائی باہلے ای تتے آ۔ آ جا بابلی، ایتھے آ۔ آ جا پت۔ لالا واجد کمبوہ US آلے، رانا نوید صاحب، چودھری امیر علی گجر، the one and only Chaudhry Imran Kamboh UK، ساڈا پردھان، اج دی جنج دا لاڑا، ساڈا ببر شیر چودھری عمران کمبوہ UK، Chaudhry خالق کمبوہ۔ اوہ دیکھ ذرا، آ گیا محبوب والا اور موہرے اے عبیداللہ راجپوت، راجپوت۔ او تاڑی مار دیو یار، تاڑی۔ دیکھو ذرا، ایہنوں کہندے آ سانھاں دے بھیڑ، ایہنوں کہندے آ سانھاں دے بھیڑ۔ ٹک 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 ٹک، آ تاڑیاں۔ ایدھر آ۔ اب چودھری فخر یو کے والے، اوہناں ولوں 5000۔ عبیداللہ، ایدھر آ۔ چودھری فخر یو کے والے، اوہناں ولوں 5000، اور ایدھر چودھری امیر علی گجر، رانا نوید صاحب، رانا عمران صاحب اور لالا واجد کمبوہ یو ایس اے والے، اوہناں ولوں وی نوٹاں دی بارش۔ چودھری عمران کمبوہ یو کے والا، او آیا یو کے والا کمبوہ۔ او ست بائی you کے دے وچ دھن دھن کرائی ہوئی اے۔ چودھری عمران کمبوہ یو کے والا بائی، کہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہونے آں۔ چودھری عمران کمبوہ یو کے والا گراؤنڈ وچ آ رہیا، اپنی پوری جنج دے نال، لاڑا بنیا ہویا۔ اوہناں دے نال چودھری خالق کمبوہ، چودھری رمضان کمبوہ، چودھری عرفان کمبوہ آف you کے، چودھری ذیشان کمبوہ آف you کے، چودھری رضوان کمبوہ آف you کے، چودھری فرمان کمبوہ آف you کے، ساڈے البدر ہوٹل والے، اور چودھری جزمان کمبوہ صاحب۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ بھائی، پوائنٹ دسیں ذرا۔ اچھا یار، پوائنٹ سن لو پہلے۔ ڈاکٹر صاحب، 19.5 بندے چھ دے آ، تہاڈے 21 ہو گئے۔ تاڑیاں مار دیو آپے ای، آپے تاڑیاں مارو ذرا۔ 19.5، 21۔ آئے، 19-21 ہو گئی اے ویرے، اج تاں 19-21 ہو گئی۔ آصف شیرا پورا خوش اے۔ سفیان جوئیہ، تینوں نہیں خوشی ہیگی؟ تیرے منہ تے ہاسا ای نہیں ہیگا یار، تیری ٹیم دے پوائنٹ اگے اے۔ حافظ عمران گجر صاحب۔ ڈاکٹر آصف صاحب، ڈاکٹر صاحب، welcome, welcome. محمد علی فضل مسقط، محمد افضل گل، حاجی بشارت صاحب، چودھری عمران کمبوہ یو کے، چودھری عامر گجر صاحب، سواگتم، سواگتم، جی آیاں نوں، چودھری عامر گجر صاحب۔ چودھری امیر علی گجر۔ بندہ ڈولدا تاں کل کل بولنے نال جھوٹ سچ بندا نہیں۔ گلاں نالوں پارس تہاڈا کم اچا بولدا، گلاں نالوں پارس تہاڈا کم اچا بولدا۔ چودھری عمران کمبوہ یو کے، ایہہ ای اوہ ببر شیر جتھے کھڑ گیا، 1.25 لکھ تے کلا ای بھاری، اللہ دے حکم دے نال کلا ای 1.25 لکھ تے بھاری۔ چودھری عمران کمبوہ یو کے والا ببر شیر ساڈا آ گیا۔ چودھری خالق کمبوہ یو کے، چودھری رمضان کمبوہ یو کے، چودھری عرفان کمبوہ یو کے، چودھری ذیشان کمبوہ یو کے، چودھری رضوان کمبوہ آف you کے، چودھری فرمان کمبوہ آف you کے، البدر ہوٹل والے، اور چودھری جزمان کمبوہ صاحب، لو you all. جناب، ساڈا چودھری عمران کمبوہ یو کے والا کلا ای ببر شیر کافی اے۔ جناب، آ گیا میدان دے وچ۔ بھائی، جنے وی ساڈے عرس مبارک تے ایونٹ ہوندے آ، ٹوچن دا ٹورنامنٹ ہووے، والی بال دا ہووے، کبڈی دا ہووے، چودھری عمران کمبوہ یو کے والے ہمیشہ سب توں ودھ کے حصہ پاؤن والے۔ 19.5 تاں 21۔ شہزاد اکمل ڈوگر صاحب، تہاڈے 19.5 آ، اوہناں دے 21 اے۔ اور سکھا مان لائیو دیکھ رہیا اے، میں تہانوں دس دیواں، نیٹو کنگ دی وی کال آ گئی اے۔ اور راج پورے وال جناب، چیمہ، ساڈا چیمہ یو کے توں، چیمہ یو کے توں دیکھ رہیا، پورے ٹھٹھ لے رہیا۔ عاطف یعقوب چیمہ بیلجیم توں، عاطف یعقوب چیمہ، آصف یعقوب چیمہ، رانا جاوید کوثر بیلجیم، بلال بندیشہ، مرزا مجاہد، the one and only Al-Haram Fiber Glass and Plastic Industries، اور ناصر پاشا جی، حاجی عباس چیمہ صاحب۔ عاطف یعقوب چیمہ، ذرا کیمرے ول ہو کے کر، زوم کریو ذرا۔ عاطف یعقوب چیمہ جی، آہ تہاڈا شیر جیہنے ورنن دے وچ بلے بلے کرائی، بیسٹ ہویا کینیڈا دے وچ۔ اور چودھری سفیان چیمہ صاحب یو کے والے اور چودھری عاطف یعقوب چیمہ بیلجیم والے مان کردے آ۔ جناب چودھری عمران کمبوہ یو کے والے پج گئے میدان دے وچ کہ آپ پاسے دا سونا تاں ٹومباں ورگے یار، آپ پاسے دا سونا تاں ٹومباں ورگے یار، اوتھوں پیر نہیں پٹدا جتھے سجن دین کھلار۔ چودھری عمران کمبوہ یو کے والا، کمبوہ یو ایس اے، نوجوان نے ناں بنایا، انج ای چودھری عمران کمبوہ یو کے والے نے ناں بنایا۔ شاہد کمبوہ جی، بلا کاواں۔ ہاں جی، رنگا، ایہہ کلے لے کے باہر جاؤ گیٹ تے، مہمان آئے آ۔ رنگا، لالا واحد کمبوہ جی اور اوہناں دے نال جناب بلا کاواں، ایہہ کلے لے کے گیٹ تے جائیو، مہمانِ گرامی آئے آ۔ جناب چودھری طاہر نواز کمبوہ بیری والے، شہزادہ میرا ویر آ۔ اور بائی جی، اوہ محبتاں، اوہ پیار، اوہ پریتاں، اوہ چاہتاں۔ چودھری طاہر نواز کمبوہ صاحب، تہاڈا پیار محبت ہمیشہ چیتے رہنا۔ کینیڈا دے وچ کوئی پاکستانی جیہڑا ڈیلی مینوں ملن آؤندا سی، اوہ سی شہزادہ، کہ سانوں دسنا نہیں پیندا سی کون ہوندے بندے، کم ہوندے آ۔ نسلاں، کہندے نا، ہر شے بھل جے تینوں بیبا، دیکھیں رب دی ذات نہ بھلے۔ تے نسلاں اتے گل مکدی اے، دیکھیں ایہہ گل بات نہ بھلے۔ تے رب تاں مہراں کردا ای رہندا پارس بندیاں اتے، بندہ اوہی ہوندا جیہڑا بس اپنی اوقات نہ بھلے۔ چودھری طاہر نواز کمبوہ، کینیڈا۔ فیصل بٹو، چل تاں ذرا۔ آ گیا ای۔ آؤ ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب چوڑے ہو ہو کے بہہ رہے آ۔ ہاں جی، سدی جاواں گے جی۔ فیصل بٹو آ جا، فیصل بٹو آ جا۔ اگے ای بہت تگڑے ببر شیر کھلوتے سی۔ چودھری عمران کمبوہ یو کے والا وی وچ آ رلیا۔ ہن پورا سیٹ ہو گیا۔ آ جا چودھری امیر علی گجر صاحب، رانا نوید صاحب، رانا عمران صاحب دبئی اور محمد عمران کمبوہ یو کے۔ میانی دی دھرتی دا اوہ سلگ سپوت اے جیہدے تے دھرتی مان کردی اے۔ چل وی اگلی، کلیم اللہ جٹ آ جا، کلیم اللہ جٹ آ جا سوہنیا، آ جا۔ زبیر کھرل آ گیا۔ آہی ٹورنامنٹ آ ویرے، جتھوں کھڈاری آس رکھی ہوندی پورے سال دی کہ اک اک پوائنٹ تے نوٹاں دی بارش ہونی اے۔ زبیر کھرل۔ ہاں جی، پروفیسر شناور صاحب کہندے پوائنٹ ایس سمیں زبیر کھرل جوڑدا ہویا اپنی کلب دے خلاف۔ کلیم اللہ جٹ اے۔ آ چودھری مرید حسین جٹ، چودھری غلام حسین جٹ ہوناں دا مان، پروفیسر شناور دا چھندا شاگرد اے۔ آؤ دیکھ شہباز پاڈا، منڈا ورکاں دا میدان دے وچ بولدا ہویا دھاوا کہ آئی جواناں تے ہس کے جوانی، گزاری ہے جو بھج نس کے جوانی۔ جوانی دا توں وی تاں چس لے لے مترا، جاندی واری جاندی نہیں دس کے جوانی۔ چودھری طاہر نواز کمبوہ صاحب، شوں کر کے لنگھ جاندی جوانی، بندے نوں چیتا ای بعد چ آؤندا میں وی کدی جوان ہوندا سی۔ ایہہ دیکھو ذرا، چودھری سہیل وڑیچ اور چودھری طاہر نواز کمبوہ دی یاری نوں سلام اے۔ اور ساڈا ببر شیر، ساڈے میانی دی جان، میانی دی شان، چودھری محمد عمران کمبوہ یو کے والا۔ آ دیکھ ذرا، ہر سال ای کوکے جاندا۔ آ ملک ذکاء اللہ دیکھ ذرا، ٹٹ کے لگا۔ راشد ملک، راشد ملک، دونے منڈے ملکاں دے، ملکاں دی ملک نال ٹکر ہوئی اے۔ میاں زاہد سعودیہ، مہر فہد بحرین توں۔ ملک راشد، تیرا میچ دیکھدے آ ہن۔ آ جا وی آ جا۔ ملک ذکاء اللہ صاحب، آ جاؤ، ادھر سرکار آ جاؤ۔ آ جاؤ، آ کے اپنا انعام لؤ۔ کلیم اللہ جٹ اے۔ چل وی جٹا۔ ہائے ہائے، صدقے جٹ دیاں چڑھائیاں دیکھ۔ آ جٹا ڈھاہ لیا ای، آ جٹا رکھ لیا تھلے۔ آ عرفان والے دا شیر، آ گوگے والے دا شیر۔ ایہہ دیکھ ذرا، جٹ والے دا شیر۔ آ دیکھ ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، ٹک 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 ٹک، چل گئی گھڑی۔ پوائنٹ کلیم اللہ جٹ۔ جٹ آ جا۔ نہیں جی، ہن تے جٹ نوں سدنا ای سدنا۔ کلیم اللہ جٹ، ادھر آ ذرا۔ جٹا، ادھر آ جا۔ چودھری عمران کمبوہ یو کے والے، لالا واحد کمبوہ یو کے والے، چودھری امیر علی گجر اور چودھری رانا نوید صاحب، رانا عمران صاحب۔ آ دیکھ ذرا عبیداللہ راجپوت، چودھری فخر یو کے والا، چودھری فخر یو کے والا دیکھ رہیا۔ چل وی محبوب والا، لکی کرالی بہت زیادہ تیری کھیڈ نوں پسند کردا۔ آ دیکھ ذرا دیپا کرالی وی۔ آ دیکھ ذرا، پوائنٹ ہو گیا محبوب۔ محبوب والا، توں وی ادھر آ جا۔ کلیم اللہ جٹ، ادھر آ۔ ایتھے اک اک ریڈ دا مل پاؤن والے کھڑے آ۔ چودھری عمران کمبوہ یو کے، چودھری امیر علی گجر صاحب، رانا نوید صاحب اور ساڈا پردھان لالا واجد کمبوہ یو ایس اے۔ آؤ، عاطف مبین آ جا، آ جا عاطف مبین، مسٹر عبدالحکیم دا شیر پت اے۔ ایہی منڈا جیہڑا رچمنڈ کبڈی کلب ولوں جسونت سنگھ باسی، راجن باسی اور سٹیو دلے، ظہیر ماہل ہوناں دا مان ودھاؤندا اے۔ اکٹھے کر۔ چل بئی، آؤ دیکھ ذرا، آؤ ادھر دیکھ ذرا، فیصل بٹو، قینچی سٹی، سٹی، سٹی قینچی۔ پر پوائنٹ بھائی ایس سمیں ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ پوائنٹ ہو گیا فیصل بٹو۔ فیصل بٹو آ جا سوہنے، اپنا انعام وی لے جا۔ آ گیا عاطف یعقوب چیمہ جی، آ گیا جے بلال بندیشہ جی۔ دیکھیو ذرا مرزا مجاہد صاحب، الحرم فائبر گلاس والے۔ آ دیکھ ذرا، منڈا بے رہیا، پر پوائنٹ بھائی ایس ویلے آ جاندا ای نچدا ٹپدا۔ ورنن دے وچ جد کھیڈ دکھائی اے تاں بھائی جی، بھاجی ہرمندر رائے، لڈو بھاجی، ہاں جی، شہزاد اکمل ڈوگر، لڈو بھاجی مان کر۔ شہزاد اکمل، ادھر آ، ادھر آ یار، ادھر آ۔ شہزاد اکمل ڈوگر، آہ ہے راشد جٹ۔ کیہدا پوائنٹ ہے؟ راشد جٹ the point ہو گیا۔ راشد جٹ، شہزاد اکمل ڈوگر وی آؤ۔ راشد جٹ توں وی آ جا، اج اپنا انعام لے جاؤ، آ جاؤ۔ شہزاد اکمل ڈوگر ورنن والے کپ تے ہروندر رائے لڈو بھاجی نے پورا چس لیا کھیڈ دا تیری دا۔ آہ دیکھ ذرا، شہباز پاڈا، شہباز پاڈا بولدا ہے دھاوا، دیکھ کھچ پٹن دی کوشش، پریس ماریا اور شہباز پاڈا، اوہ ہو ہو، شہباز پاڈا پوائنٹ the کر گیا وادھا۔ ایس سمیں اپنی کلب دی، شہباز پاڈے پوائنٹ لے کے پت آ جا، تیرا وی انعام بندا۔ شہباز پاڈے آ جا، شہباز پاڈے آ جا، اپنا انعام لے جا کے۔ چل وی زبیر کھرل، 55 برج، چودھری بوٹے کھرل دا پت، چودھری امیر علی گجر صاحب اور ساڈا پردھان ببر شیر چودھری عمران کمبوہ یو کے والا بھائی، جیہڑا کبوتراں وانگوں نوٹ اڈاؤندا ہوندا ہر ایونٹ دے وچ، چودھری عمران کمبوہ یو کے والے۔ آہ دیکھو احمد رضا سرفی، زبیر کھرل، آہ دیکھ سانھاں دے بھیڑ، سنگ پھسے ہوئے، پر پوائنٹ ایس سمیں جوڑدا ہویا زبیر کھرل اپنی کلب دے کھاتے۔ چل وی اگلی ریڈ تے عاطف مبین کہ منڈے چک کے، آ جا، اپنا انعام لے جا زبیر، آ جا۔ کہ منڈے چک کینیڈا سیٹ کیتے، ہے جاگاں والی کوڈی، سر کھلرے پریم دے سن تاں سہی، ہے راگاں والی کوڈی۔ اور جیویں میانی دی دھرتی تے اج پارس ٹھٹھ ہے وجیا، ہن ساری دنیا من جوگی، ہے بھاگاں والی کوڈی۔ اوہ کمبوآں نے بھاگاں والی کوڈی کرا تی ہے۔ کمبوآں نے مل پا تے کبڈی دے، کمبوآں نے بلے بلے کرا تی ہے۔ آ جا وی آ جا، آ جا عاطف مبین آ جا۔ نہ کوئی سٹاپر خالی جانا، نہ کوئی ریڈر خالی جانا۔ پیسے بائی جی، ایہہ کمائی دے کاہدے لئی اے؟ ایسے لئی کمائی دے آ کہ پگ دا شملہ اچا ہونا چاہیدا اے۔ چل وی۔ 7:50 تے اگلیاں دونے ٹیماں چوں۔ مہران بھائی سرگودھے والے، او میں صدقے جاواں۔ آ جا وی، اپنا انعام لے جا، انعام اپنا لے جا۔ چودھری طاہر نواز کمبوہ صاحب، مہران صاحب سرگودھے والے، تہاڈے واسطے اچیچے طور تے، مہران صاحب تہاڈے واسطے ویری ویری بہت بہت سپیشلی، جیہڑا تہاڈے واسطے کہ پہلوں چھیتی کیتے کوئی یار نہیں بنائی دا، پہلوں چھیتی کیتے کوئی یار نہیں بنائی دا۔ ہیلو ہائے ہو جے، بہتا سر نہیں چڑھائی دا، تاں وچ وچالے والا کم پارس کری دا نہیں۔ گل نال لائی دا یا گل پے جائی دا، گل نال لائی دا یا گل پے جائی دا۔ مہران بھاجی سرگودھے والے، دیکھنا ذرا، آہ دیکھ پاڈا، ہوا دے گھوڑے سر۔ پاڈے آ جا، پاڈے آ بھائی آئے ہوئے آ، اوہ آہ بھائی پیسے ہی دین آئے ہوئے آ۔ مہران بھاجی بہت زیادہ شکریہ۔ جناب چودھری عمران کمبوہ یو کے، جناب اج میرا 1 لکھ روپئیے نال مان سنمان کرنا اے۔ چودھری عمران کمبوہ یو کے والے، اوہناں ولوں میرا اج 1 لکھ روپئیے نال مان سنمان ہونا اے۔ بہت محبتاں کرن والا میرا بھائی چودھری خالق کمبوہ یو کے والے، چودھری رمضان کمبوہ یو کے، چودھری عرفان کمبوہ آف you کے، چودھری ذیشان کمبوہ آف you کے، چودھری رضوان کمبوہ آف you کے، چودھری قربان کمبوہ آف you کے اور چودھری جزمان کمبوہ صاحب آف you کے۔ البدر ہوٹل والے چودھری قربان کمبوہ یو کے۔ ایہہ البدر ہوٹل والیو، میں یو کے آؤں گا تے فیر ہی کھاؤں تہاڈے کولوں کجھ۔ ہاں، میرا پتا نہیں ہن ویزا لگدا کہ نہیں لگدا۔ چودھری قربان کمبوہ، البدر ہوٹل یو کے والے، چودھری جسمان کمبوہ جی، بہت بہت زیادہ شکریہ۔ پوائنٹ ویرے، پوائنٹ ویرے دسیں۔ اچھا بھائی، 29.5 تاں 29، 29.5 ہیگے آ بی are be دے، 29 ننکانے دے۔ جیہڑا گھروں کبڈی دیکھنا، اوہنوں اپنی اپنی امی دی قسم لگے، تاڑیاں مارو یار۔ اس توں چنگی کبڈی تلواراں والی نہیں وکھا سکدے تہانوں۔ چودھری افضل گل صاحب، حاجی بشارت صاحب، لالا بشارت صاحب، welcome, welcome. Mehran صاحب سرگودھے والے، لو you. شاہیناں دے شہر توں ساڈے یار چودھری طاہر نواز کمبوہ دا ہر یار ساڈے سر متھے۔ ٹھیک۔ چلو جی، لالا ماجد کمبوہ یو ایس اے اور لالا حمزہ کمبوہ ڈیری فارم والے۔ لالا ماجد، دھیان کر ذرا، زوم کریں نا ذرا۔ لالا ماجد کمبوہ یو ایس اے والا میرا بھائی لائیو نظارے لیندا اے۔ لالا حمزہ کمبوہ ڈیری فارم والے۔ شکریہ، شکریہ جی، شکریہ۔ جناب، میرے واسطے ڈھیر انعام اے۔ لالا ماجد کمبوہ یو ایس اے اور لالا حمزہ کمبوہ ڈیری فارم والے، جناب اوہناں ولوں آ لالا ماجد کمبوہ، دیکھیں محبوب والا آ گیا ای میدان دے وچ۔ محبوب والے نے بول تا دھاوا اور چار سٹاپر موہرے کھڑے آ۔ کیہڑا اگے ہوندا، کیہڑا ڈکھنے دی کوشش کردا؟ ماریا ٹچ، دیکھ ماریا پریس، پکڑ بنا لئی اے، لا تا لاک، اتے تھلے ہو گئے دوویں، تاں وج گیا للکارا۔ ہن تاں نمبر اوہی کھڑو جیہڑا ہوؤ جان چ بھارا۔ ایہہ جامی لگا جھنگ والا۔ جامی ایدھر آ، جامی ایدھر آ۔ چوہدری عمران کمبوہ یو کے والے، چوہدری امیر علی گجر صاحب، لالا واجد کمبوہ یو ایس اے والے، اوہناں کول اپنا انعام لے جا کے۔ محمد علی فضل صاحب، مہران صاحب سرگودھے والے، دیکھیو ذرا۔ مکھن، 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 مکھن۔ پوائنٹ ہو گیا پاڈے دا۔ پاڈے آ جا کے اپنا انعام لے جا کے۔ پاڈے آ کے اپنا انعام لے جا۔ چوہدری عمران کمبوہ یو کے والے، چوہدری امیر علی گجر صاحب، لالا واجد کمبوہ یو ایس والے۔ اوہ دیکھ ذرا، موہرے ہویا، موہرے ہویا، موہرے ہویا متھ کے۔ چل وی جٹا، چل جٹا، چل کاکا، کاکا۔ زبیر کھرل، دیکھ چڑھائی، دیکھ چڑھائی۔ آئے ہائے یار، تاڑیاں مارو ذرا، ایدھر آ جاؤ۔ چوہدری جواد ناصر کمبوہ صاحب، میں کہندا اک سوہنا جیہا منڈا، اوہ نہیں نظر آ رہیا لالیا، اپنا کمبوہاں دا۔ اچھا، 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 بسم اللہ۔ ویلکم۔ چوہدری جواد ناصر کمبوہ صاحب، بہت زیادہ شکریہ۔ جناب، آ گیا کلیم اللہ جٹ میدان دے وچ۔ کلیم اللہ جٹ میدان دے وچ ایس ویلے، دیکھدے کیہڑا اگے ہوندا، کیہڑا ڈکھنے دی کوشش کردا۔ آؤ دیکھ ذرا، منڈا ہویا اگے، بھاولی ڈھڈ ماری اے، پر پوائنٹ کلیم اللہ جٹ دا۔ چوہدری شوکت علی کمبوہ، یونائیٹڈ ٹیکسٹائل، چوہدری ارشد مہیش صاحب، چوہدری احسن محمود گل صاحب، چوہدری فاروق جٹ صاحب بن فاروق ٹیکسٹائل، حاجی عامر حنیف ٹوبہ ٹیک سنگھ، میاں مظہر صاحب، میاں فرحان حیدر، اے ایم گروپ، رانا یاسر محمود اور چوہدری جواد ناصر کمبوہ صاحب۔ دیکھیو ذرا، فیصل وٹو، فیصل وٹو، احمد رضا سرفی، ماریا دھکا، پوائنٹ ہو گیا فیصل وٹو دا۔ ہاں جی، محمد علی فضل صاحب مسقط والے، چوہدری طاہر نواز کمبوہ صاحب، محمد علی فضل صاحب، دیکھیو ذرا، آ گیا عاطف مبین میدان دے وچ، 209 ریبے، اکال گڑھ والا، مسٹر عبدالحکیم دا پت۔ آ دیکھ ذرا، مان کردے آ تیرے تے۔ اربن کوسٹ والے جسونت باسی جی، چوہدری ظہیر محل جی، دیکھنا ذرا، کینکس بلڈنگ سپلائیز لمیٹڈ والے۔ عاطف مبین آ جا، آ کے اپنا انعام لے جا۔ آ دیکھ ذرا، نوٹاں دی بارش کرن والے پردھان بیٹھے ہوئے ساڈے، اور تگڑی کبڈی چل رہی اے میانی دے وچ۔ اج ڈاکٹر عبدالرشید کمبوہ مرحوم دے شیراں ولوں سجایا ہویا میلہ۔ لالا واجد کمبوہ یو ایس اے، آ دیکھ ذرا، لالا ماجد کمبوہ یو ایس اے، لالا حمزہ کمبوہ ڈیری فارم والے یو ایس اے والے، ملک ذکاء اللہ، ملک راشد، میاں زاہد سعودیہ، مہر فہد بحرین۔ کھٹ لینی اے ذرا۔ آ دیکھو، آئے ہائے، سٹی قینچی، پر آ گیا ای منڈا۔ تاڑی مار دیو یار۔ ذکاء اللہ آ جا کے اپنا انعام وی لے جا کے۔ ذکاء اللہ آ جا۔ محمد علی فضل صاحب مسقط، مہران صاحب سرگودھا، چوہدری طاہر نواز کمبوہ صاحب، دیکھنا، شہباز پاڈے دا دھاوا بولیا ہویا۔ شہباز پاڈا، اذان والا ہویا، اذان والا، باڑ چیمبے چننکے، چوہدری آمین والے دا مان اے، اور جسونت سنگھ باسی، راجن باسی، اربن کوسٹ والے، اوہناں دا فخر اے۔ آ زبیر کھرل آ گیا۔ چل وی زبیر کھرل، چل وی زبیر کھرل، عبداللہ، آ دیکھدے آں کہ عبیداللہ راجپوت اے، سرفی، جامی جھنگ والا، کیہڑا اگے ہوندا اے؟ کیہڑا، شانی ڈوگر اے کہ جامی جھنگ والا، کیہڑا اگے ہوندا اے؟ آ ماریا جامی جھنگ والے نوں ٹچ، اور پروفیسر شناور صاحب کہندے پوائنٹ جاف لین دے کھاتے جڑیا۔ کہندا نہ کھدو نہ کھونڈی، نہ گیند نہ پلا، ساڈی کھیڈ کبڈی، کلے نوں کلا، کلے نوں کلا۔ آ گیا شہزاد اکمل ڈوگر میدان دے وچ، فلائنگ ہارس اے۔ کہندا پہاڑے ٹپ کے بجلی دے وانگ جاویں، صدقے جاواں میں تیری رفتار اتے، جا کے جاپھیاں نال انج توں جھپٹ لاویں، شیر جھپٹدا جیویں شکار اتے، شیر جھپٹیا ہویا شکار تے۔ آ دیکھ ذرا، ماریا ٹچ اور ماسٹر ذوالفقار کمبوہ میانی والے کہندے پوائنٹ ایس ویلے شہزاد اکمل ڈوگر۔ عاطف یعقوب چیمہ مان کردا، بلال بندیشہ، مرزا مجاہد، الحرم fibre glass and main plastic industries, مین صدر بائی پاس چوک والے۔ او دیکھ ذرا، فیصل وٹو، ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، حاجی آصف گجر صاحب، ڈاکٹر آصف صاحب، آصف شیرا جی، اور اوہناں دے نال حافظ عمران گجر صاحب ٹھٹھ لیندے ہوئے۔ چل وی آ گیا شہباز پاڈا اک واری فیر۔ چوہدری عمران کمبوہ یو کے، آئے ہائے۔ چوہدری عمران صاحب، دیکھنا، دیکھنا ذرا، بھاولی منڈے دا ناں آ۔ ڈاکٹر صاحب نے 125 دینا ایہنوں، ڈاکٹر صاحب نے 125 دینا ایہنوں اپنے کپ تے۔ ڈاکٹر صاحب، میں سال دا تیل آ نا جیہڑا، اوہ میں ختم کرا دینا جے ایہنے جپھے نہ مارے تاں۔ او میرا شہزادہ، پت پنجاب دا، مالن شاہ والا کاکا گجر، گجرا لو you. گجرا، لو you. اوہ پچھے اک سوہنا منڈا وی آ گیا، رانا تجمل حسین خان صاحب، ویلکم جناب، ست بسم اللہ جی آیاں نوں۔ رانا تجمل صاحب، ویلکم۔ ہاں جی، صدقے جی صدقے۔ کبڈی جگت دا اوہ ناں کہ لہندے چڑھدے جیہدیاں پکاراں، لکھوندر سنگھ سنگھیڑا، یعنی لکھی کرالی، لکی کرالی، دیپا کرالی، ہیپی کرالی دے پروہنے چڑھدے پنجاب توں وی آ رہے آ۔ چودھری جواد ناصر کمبوہ صاحب، چودھری عمران کمبوہ صاحب۔ آ گیا ملک ذکاء اللہ میدان دے وچ۔ چل وی ملک ذکاء اللہ، دیکھدے کیہڑا اگے ہوندا۔ ملک ذکاء اللہ، میانی کپ، میانی کپ، میانی کپ۔ آہ دیکھ ذرا بغل بھری، دیکھ عبید اللہ راجپوت لگدے زور۔ اور ملک ذکاء اللہ پوائنٹ the کر گیا وادھا۔ ملک ذکاء اللہ، اپنا انعام لے جا۔ کہ شوق جٹ دے کی پچھنی اے گوریے، شوق پچھنی اے گوریے، نی سنی دا دوسانجھاں والے نوں میچ دیکھی دے میانی کپ دے، سنی دا دوسانجھاں والے نوں میچ دیکھی دے میانی کپ دے، میانی۔ ہاؤس آف ٹائر شیر پنجاب جناب، اوہ وی گراؤنڈ چ پج رہی اے ٹیم۔ آتم مبین آ جا۔ چودھری امیر علی گجر صاحب، چودھری عمران کمبوہ یو کے والے اپنے انعام لے جانا اے۔ آئے ہائے، بابا آصف والا آیا۔ میں تدے ای کہواں روشنی ودھ گئی اے۔ چل بئی، زبیر آیا اس لئی نا، اک چوری چوری آیا، اس لئی پروٹوکول نہیں ملیا۔ مان اس طرح، ہیرے ذرا ہتھ کھڑا کر دئیں ذرا۔ لو you, love you. آہ دیکھ ذرا، شہباز پاڈا پوائنٹ the کر گیا وادھا۔ تگڑی کبڈی چل رہی، پہلا میچ، ہاؤس آف ٹائر شیر پنجاب وی گراؤنڈ چ آ رہی اے۔ سارے کھڑا، اوہ آیا ای محمد علی بٹ، صدقے۔ آہ دیکھ ذرا فیصل بٹو، ایہنوں کہندے سانھاں دے بھیڑ، کیتی پوری چڑھائی، گٹا قابو کیتا ہویا۔ لگدے زور۔ آ گیا ای ننکانہ صاحب والا شیر دا شیر۔ فیصل بٹو ایدھر آ۔ جد عرفان والا صاحب، عرفان والا صاحب، فیصل بٹو نوں ایدھر بھیجیو۔ بٹو ایدھر آ، انعام لے جا کے۔ چل بئی، شہزاد اکمل ڈوگر، عاطف یعقوب چیمہ بیلجیم، سفیان چیمہ یو کے، پورا ٹھٹھ لیندے آ۔ اچھا صاحب، اور ساڈا بلال ڈھینڈسا آ کے ذرا موہرے ہویا بابلی، بابلی ہویا اگے ڈکنے دیاں کوششاں۔ چل بئی لگدے زور، اک پاسے چڑھدی جوانی اے، دوئے پاسے ڈھیر تجربہ اے۔ چل بئی سانھاں دے بھیڑ، بغل بھری رکھ لیا تھلے، بھوتریا سانھ سنگاں توں پھڑ کے ڈھاہ لیا۔ تاڑیاں ہون دو بابلی جٹ لئی۔ جٹا ایدھر آ جا، آ صدقے، بابلی ایدھر آ۔ حاجی صاحب، ایہہ سال دا تیل دتی رکھنا ایہنوں۔ ڈاکٹر صاحب کولوں وی پچھوں انعام لینا، اوہ کاکے گجر کولوں وی لینا، پت پنجاب دا مالن شاہ والا، حاجی آصف بابلی، اوہ پچھوں وی انعام لینے سارے۔ چل وی چل، آ گیا زبیر کھرل، زبیر کھرل۔ چل وی ملک راشد، اور پوائنٹ ہو گیا زبیر کھرل the, point ہو گیا۔ زبیر کھرل نے پوائنٹ the کر لیا وادھا۔ ایدھر آویں زبیر کھرل۔ اوہ رانا تجمل حسین خان صاحب آئے ہوئے آ، ساڈا ببر شیر، لو you. میرا شہزادہ ویر، ساڈا اوہ ویر آ جیہدے تے مان آ سانوں۔ رانا تجمل حسین صاحب جناب گراؤنڈ چ پجے، ویلکم۔ آہ دیکھ ایہہ جیہڑا پاڈا، پاڈا، پاڈیا دیکھ چڑھائی منڈے دی، بغل بھر لئی، رکھ لیا تھلے۔ آہ دیکھ ذرا، کہندا اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے چھل دیندے نیں۔ تاڑیاں مارو ذرا۔ محمد علی فضل صاحب، مہران جی سواد لو ذرا۔ شکریہ۔ اوہ دیکھ ذرا، آ جا بئی اپنا انعام لے جا پت، آ جا، آ جا اپنا انعام لے جا۔ اور ساڈا نوجوان سوجھوان سیاستدان چودھری بلال گجر انجینئر آ کے نا، گجر مینوں ملیا وی نہیں، پرے چلے گیا کتے۔ کتھے اے گجر جی؟ چودھری بلال گجر، چودھری بلال گجر انجینئر ساڈا نوجوان، welcome, welcome میرے ویرے، لو you. اوہ دیکھو ذرا میدان دے وچ آ گیا ایس سمیں ملک ذکاء اللہ، ملک ذکاء اللہ ماریا ٹچ۔ فین دے کھاتے پوائنٹ کہندے جا فین دا ہو گیا۔ ہاؤس آف ٹائر شیر پنجاب ساری گراؤنڈ چ آ گئی اے۔ آ گیا میاں، اوہ دیکھو میاں مقدس آ گیا ویرے، جیہدیاں چڑھائیاں کینیڈا دے وچ۔ اوہ آ گیا اشتیاق ہیرا بٹ۔ سخاوت رندھاوا ہتھ کھڑا کر ذرا۔ سخاوت رندھاوا کتھے رہ گیا؟ ہاؤس آف ٹائر شیر پنجاب پورا سیٹ آ گیا۔ اور آہ دیکھ ذرا ہارون جٹ، صدقے جاواں۔ ٹورنٹو دے وچ سی اے سینٹر، برمپٹن چ بلے بلے، احسان گھوڑا، محمد علی بٹ۔ آؤ دیکھ میدان دے وچ بائی ایس سمیں بولیا ہویا دھاوا۔ آؤ دیکھ ذرا ماریا ٹچ، ریورس گیئر لایا میاں عاطف مبین اور پوائنٹ دا وادھا کر لیا۔ کینیڈا کبڈی سیزن توں بعد جناب اللہ دے گھر دی زیارت وی نصیب ہوئی اے، عمرہ کر کے آیا۔ کینیڈا کبڈی سیزن توں بعد عمرہ وی کیتا، عمرہ کر کے سدھا پاکستان آیا۔ چوہدری عمران کمبوہ یو کے والے، چوہدری میر علی گجر صاحب، رانا نوید صاحب۔ لکی آ گیا، لکی آ گیا۔ آؤ آیا لکی کرالی، آئی آیا لکی کرالی۔ آؤ آیا پیر یاسین سانجھے پنجاب والا، میاں عمر، میاں ابوبکر ہونی۔ آؤ جنہاں نے کبڈی دے کھڈاریاں دی زندگیاں بنائیاں۔ آؤ آیا لکی کرالی۔ آؤ آ گیا میدان دے وچ جناب ساڈا اوہ ببر شیر جیہنے لہندے چڑھدے دی کبڈی تے بہت یوگدان اے، بڑا وڈا حصہ اے، بڑا وڈا پیار اے۔ لکی بھا جی، لو you. پیر یاسین جی، ویلکم۔ ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ کہ جیہنوں ہوندی اے پیار دی بھکھ سدے، جیہنوں دل منگے، جیہنوں اکھ سدے، پور پور چ انج اڈیک تیری، دل وکھ سدے، اکھ وکھ سدے۔ دل وکھ سدے، اکھ وکھ سدے۔ میاں بکر صاحب، میاں عثمان صاحب، میاں عمر صاحب، لکی کرالی بھا جی، دیپا کرالی، لگو کرالی، ہیپی کرالی، ایہہ کرالی بردرز دا بہت زیادہ پیار کبڈی دے نال۔ اور لکی بھا جی گراؤنڈ چ آئے آ۔ لکی بھا جی، سواگتم، سواگتم، سواگتم لکی بھا جی۔ جناب بھا جی، ایہہ ڈھول بند کر، رحمت، ڈھول بند کریں ذرا۔ او ویرے، ہن میں تہانوں رزلٹ دسن لگا، 1 منٹ کھڑے ہو یار، آہ ڈھول بند کرائیں ذرا۔ رزلٹ پتہ کی رہیا؟ ادھے پوائنٹ توں بی are be جت گئی اے۔ تاڑیاں مار دیو یار ذرا۔ ادھے پوائنٹ، مرزا مجاہد صاحب، مرزا مجاہد صاحب، ادھے پوائنٹ توں تہاڈی۔ اچھا، مرزا صاحب لک کے بیٹھے سی وی جتاں گے تے فیر اگے آواں گے۔ لکی بھا جی، سواگتم۔ کہ لکی، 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 جیہدے ڈھڈ پیڑ اٹھدی، جٹ دے دیندا سوہنی پھکی۔ لکی، لکی کرالی، میرا شہزادہ ویر، میاں عمر، میاں ابوبکر، میاں عثمان، پیر یاسین جی، سواگتم۔ بسم اللہ جی، دھن بھاگ۔ ساڈا میلہ جنہاں دا کر کے اے، جنہاں دی طفیل اے، جنہاں دے فیض نال اے، جنہاں دی برکت نال اے، آل نبی اولاد علی، حضرت پیر سید محسن علی شاہ گیلانی قادری سجادہ نشین دربار عالیہ غوثیہ گیلانیہ، حضرت پیر سید محسن علی شاہ گیلانی قادری نوشاہی سجادہ نشین دربار عالیہ غوثیہ گیلانیہ، پیر و مرشد پیر سید محسن علی شاہ گیلانی، اوہناں دے نال سید سمید محسن گیلانی صاحب، سید سفید محسن گیلانی صاحب اور سارے سادات نوں سواگتم، جی آیاں نوں۔ سارے سواگت کردے آں سارے سادات۔ جناب پیر و مرشد پیر سید محسن علی شاہ گیلانی قادری نوشاہی، گدی نشین دربار عالیہ غوثیہ گیلانیہ، حضرت پیر سید محسن علی شاہ، اوہناں دے نال صاحبزادہ سید سمید محسن گیلانی جی اور صاحبزادہ سید سفید محسن گیلانی جی اور سادات دے پورے خاندان دا سواگت۔ چوہدری عمران کمبوہ یو کے والے، لالا واجد کمبوہ، پیراں دا سواگت اے۔ جناب گدی نشین دربار عالیہ غوثیہ۔ سہیل وڑائچ، ملک نعمان نومی، ایم گروپ، رانا یاسر محمود اور یار کیہدے اے؟ چوہدری جواد ناصر کمبوہ، چوہدری وقاص حمید اسلام آباد، صابر علی انصاری صاحب، چوہدری رمضان کمبوہ، رمضان بلڈنگ۔ سواگت اور خاص الخاص حضرت دی فیض نال، برکت نال انشاءاللہ اج دا ساڈا ایونٹ we بڑا کامیاب ایونٹ ہوؤگا انشاءاللہ۔ ساڈے کینیڈا توں ساڈا انٹیریو دا کنگ اے، بیری والا کنگ اے، چوہدری طاہر نواز کمبوہ۔ استاد ہوناں نوں ایدھر لے کے، استاد منور گجر صاحب، سواگت بھا جی، ڈاکٹر صاحب ویلکم۔ کافی اے ویرے لکھوندر سنگھ سنگھیڑا، لکی کافی اے ویرے لکھوندر سنگھ سنگھیڑا، لکی کرالی، کرالی نام ای کافی اے، لکی کرالی۔ دیپا کھرالی ساڈا وڈا بھا جی، میاں برادرز، نام ہی کافی ہے، لکی کھرالی، دیپا کھرالی ساڈا وڈا بھا جی، میاں برادرز، پیر یاسین دی ساری فیملی the. اور لکی بھا جی نے ایسا کیتا، ایہہ میں اوتھے کہیا، میں بھا جی ایس واری تاں ٹرک بھر بھر کے آؤن ڈئے ساڈے پاکستان چوں۔ لکی بھا جی دھن دھن کرا، ایس واری تاں ٹرک بھر بھر کے آؤن ڈئے ساڈے پاکستان چوں۔ لکی بھا جی دھن دھن کرا۔ خورشید عالم۔ بندے باہر ہو جاؤ، بندے نوں باہر ہو جاؤ، بندے نوں ویسے ہی شرم آؤنی چاہیدی کہ وادھو کون ہوندا۔ گراؤنڈ چ تسیں وادھو تھوڑی آ۔ جدوں میں کہنا وادھو بندے باہر ہو جاؤ، وادھو کوئی، جدوں میں کہنا وادھو بندے باہر ہو جاؤ، وادھو کوئی۔ ملک رشید صاحب، ہاؤس آف شیر پنجاب اور ظفر چینی ہونی، رانے آتی ہونی آ گئے، آ گئے۔ کتھے آ بھایا جٹ آپ، کتھے آ؟ آ دیکھ، رب سوہنا۔ پنجاب، رانا سیوا سنگھ ہے، رانا سیوا سنگھ، شفیع گھمن جی، پنجاب والا، بھا جی۔ یوگدان ساڈے فیسکو دے آفیسرز دا۔ عمر گجر، اپنے افسر آ گئے ادھر۔ محمد ساجد صاحب اولمپئن، رانا مقصود صاحب، رانا جی ویلکم کردے آں دل دیاں ڈونگھیاں تھاواں توں، جی آیاں نوں کھڑے متھے۔ جناب ساڈے سپورٹس آفیسر صاحب تشریف لے کے آئے فیسکو والے، محمد ساجد اولمپئن اور رانا مقصود صاحب، سعید بھٹی صاحب ویلکم۔ لو جی، میچ جیہڑا شروع ہون لگا نا ویرے، اج اس میچ توں بعد اگلے سال تک چوہدری عمران کمبوہ صاحب یاد رکھیا جانا میچ۔ رب سوہنے اگے دعا بس ایہہ ہے، اللہ پاک کھڈاریاں نوں سٹ پیٹ توں بچاوے، تندرستی دیوے، اللہ پاک ایہناں دے ماپیاں دے کالجے ٹھنڈ رکھے۔ چوہدری جعفر گجر آف ڈجکوٹ، چوہدری غلام مصطفیٰ گجر آف USA۔ Chaudhry غلام مصطفیٰ جعفر گجر صاحب، ملک عمر فاروق صاحب۔ ہاں جی، میاں آسو قائم ہو جا۔ آ دیکھ ذرا پت، کیلگری والا میچ تینوں یاد ہونا نا۔ ایہہ ساڈا سب پروموٹراں نوں سلام ہے، چاہے کوئی کسے وی ٹیم the promoter ہے، ساریاں نوں سلام ہے، کیونکہ ایہناں دے پیسے خرچنے دے نال ہی کبڈی اج امبراں دے تارے اچی ہوئی ہے۔ لکی بھا جی، ڈالر جیب چ پاؤنے دا چس ہی ہور ہے، کینیڈا جا کے پتہ لگدا ہے۔ ایتھے پاکستان دے وچ پر ڈالراں دے جیہڑے ریٹ ہے، لکی بھا جی نے اس سال بلے بلے کرائی ہے۔ کوچ، بینتی ہے، ترلا ہے، ریکویسٹ ہے، منت ہے کہ سارے کوچ باہر ہو جاؤ۔ اک اک کوچ، بھائی فریاد، اک اک کوچ لاؤ۔ ہاں، اوہ وی لائن دے اتے۔ کہندے اک اک کوچ رہوگا، اوہ وی لائن دے اپر۔ یار، آہ میچ دیکھن لئی نا، اپنے بندہ جیویں نہیں مرشد، اس میچ نوں دیکھن لئی نا بندے نوں اپنے اندر حوصلہ اکٹھا کرنا پینا۔ ایہہ میچ بہت ڈاہڈا۔ چیئرمین لیاقت گل صاحب، السلام علیکم، ویلکم۔ اس میچ نوں دیکھن لئی وی حوصلہ چاہیدا، تاں حوصلے نال بہنا۔ قائم ہو کے چوہدری طاہر نواز کمبوہ صاحب، محمد علی فضل صاحب، سارے متراں نے۔ قائم ہو کے سیٹ بیلٹ بنھ لو، میچ ہون لگا سٹارٹ۔ لالہ زاہد کمبوہ، ایدھر دیکھ۔ لالہ زاہد کمبوہ، آہ دیکھ۔ چلو جی۔ ڈڈیال روڈ فیصل آباد، عمر گجر۔ ساجد صاحب اولمپین، فیسکو سپورٹس آفیسر رانا مقصود صاحب وی نال پجے آ۔ پورا ٹھٹھ لینا پت۔ آفتاب صاحب وی، ڈی جی لاء فرخ آفتاب صاحب اور چیف محمد عامر پنوں، فیسکو دے چیف ایگزیکٹو آفیسر محمد عامر پنوں صاحب، فرخ آفتاب صاحب ڈی جی لاء، اوہ وی پت لائیو دیکھ رہے میچ جیہدا قائم ہونا۔ اچھا یار، آہ جیہڑے گراؤنڈ چ آ گئے آ نا، ایہہ سمجھو آ ای گئے آ، کھڑا نہ ہووے کوئی۔ والے لما لیٹ کرن تہانوں، ایویں سیوا سووا ہو جے، فیر غلط گل اے۔ قائم ہو کے رہنا اپنا، اٹھے نہ کوئی منڈا۔ چل وی ببر شیرا، میچ ذرا سٹارٹ کراؤ ذرا۔ چلو وی تاڑی مار دیو۔ آ گیا احسان گھوڑا، ہاؤس آف ٹائر شیر پنجاب مٹھو جٹ، سعید اقبال سرگودھیا اور رانا سیوا سنگھ جی۔ اوہ دیکھو ذرا، ظفر چینی لگا، چھبے تھیاڑے دا کھڈاری۔ ایس سمیں ڈکنے دیاں کوششاں، لگدے زور اور احسان گھوڑا پوائنٹ the وادھا کردا ہویا بٹوآں دا پت ہاؤس آف ٹائر شیر پنجاب دے کھاتے۔ اگلی ریڈ لئی آ گیا عمر گجر۔ آ جا احسان گھوڑا، ایدھر آ جا پت، ہر پوائنٹ تے انعام اے۔ چودھری عمران کمبوہ یوکے والے، چودھری امیر حسین گجر، رانا نوید ہوناں ولوں والے۔ چل وی عمر گجر 85 والا، فیسکو دا کھڈاری۔ ساجد صاحب چس لینا اپنے کھڈاری کہ ویہلے پھر پھر کے تاں ویلا نئیں اوہ گالیا، ٹاپ اتے رہنے دا بس شوق اک پالیا۔ ایویں لوکی کہندے رہندے پارس بڑا روڈ اے۔ متراں لئی لو، ویریاں لئی ایٹیٹیوڈ اے۔ متراں لئی لو، ویریاں لئی ایٹیٹیوڈ اے۔ ایہہ تاں بھئی ایویں فرسٹ، ایویں نمبر 1۔ علی ظفر کمبوہ، ساڈا ببر شیر، ساڈا مان اے لہندے پنجاب دا۔ لکی کرالی جی سٹیج تے چس لیندے ہوئے اور میاں آسو، اج پیر یاسین ہونی اچیچے طور تے میچ دیکھن لئی نال آئے اپنے چھوٹے ویر لکی کرالی دے نال۔ اور حاجی خورشید عالم سندھو، چیئرمین سارا پراپرٹیز کیلگری کینیڈا، اور چودھری عرفان اکرم وڑائچ صاحب، عبدالغفار سندھو صاحب۔ پا کرالی، رگھو کرالی، ہیپی کرالی، اوہناں ولوں میرے لئی بھائی جی وڈا انعام پجیا۔ لکی بھا جی، بہت زیادہ دھن واد، بہت زیادہ شکریہ۔ چلو جی، میچ کراؤ جی سٹارٹ۔ کہندا جایا ماں نے جایا، جایا ماں نے جایا، نی انکھاں چ گن گن کے رب سوہنا جٹ بنایا، نی انکھاں چ گن گن کے رب سوہنا جٹ بنایا۔ آؤ دیکھ ذرا، دیکھدے آں بئی میچ۔ آ گیا میاں آسو بئی، سانجھے پنجاب والا۔ اوہ آ گیا آ عرفان اکرم وڑائچ ہوناں دا کھڈاری، پیر یاسین ہوناں دا، حاجی خورشید عالم سندھو ہوناں دا۔ آہ دیکھ، شاہین آف پاکستان رانا علی شان، سنگھ پھسائے اے، پر پوائنٹ جوڑدا ہویا میاں آسو ایس سمیں ہاؤس آف ٹائر شیر پنجاب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا بلال محسن ڈھلوں۔ ہاں بئی بلال، چس لے کے ذرا۔ آ گیا تیرا بھائی، افضل ڈھلوں دا بھائی، رائل کنگ USA، چھبے تھیاڑے دی کلب ولوں بولیا ہے دھاوا۔ عبید اللہ سنگھیڑا، آ میاں مقدس، آ سردار ذوالقرنین ڈوگر۔ پر ہائے ہائے، آ جٹ دیاں جانیاں، او تاڑی مارو ذرا۔ بلال محسن ڈھلوں، ایدھر آ۔ بلال محسن ڈھلوں۔ لو جی، بھا جی چھبے تھیاڑے ولوں 5000 آ کے لے جاؤ۔ لالہ واجد کمبوہ USA، Chaudhry Imran Kamboh UK والے اور ساڈے چودھری امیر حسین گجر صاحب ولوں۔ دیکھ ارسلان بٹو۔ چل وی ببر شیرا۔ آہ دیکھ باسط ٹارزن مورھے ہویا۔ بھالو جٹ سیگا، بھالو جٹ ہاؤس آف ٹائر شیر پنجاب والا، مٹھو جٹ اے، سعید اقبال سرگودھیا اور رانا سیوا سنگھ جی، اوہناں دا کھڈاری۔ دوئے پاسے تیجی کاہلوں، چھبے تھیاڑے دا ریڈر لالہ جابر کمبوہ۔ لے بئی جاپھیو، تگڑے ہو جاؤ۔ آیا پت کمبوہاں دا، سدھے تیراں وانگ کھلو جاؤ۔ آیا پت کمبوہاں دا۔ آہ دیکھ میاں مقدس اے۔ آئی چھینے دا شیر، امجد چھینے دا شیر۔ استاد غلام عباس بٹ جی، دیکھنا ذرا، گٹا قابو، گٹا قابو، چڑھائی پوری، پیندے پٹاکے، میاں مقدس، آہ دیکھ ذرا، پوائنٹ ہو گیا لالے جابر۔ لالا جابر ایدھر آ، لالا جابر ایدھر آ یار۔ چودھری عمران کمبوہ یو کے والے، رائل کنگ یو ایس اے، چھبا تھیاڑے ولوں 5000۔ چودھری امیر حسین گجر، لالا ماجد کمبوہ یو ایس اے والے۔ آہ دیکھ ذرا، رانا حیدر، رانا حیدر، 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 حیدر۔ پنج نعرے پنج تنی، 1.25 لکھ، نعرۂ حیدری۔ یا علی، یا علی۔ آہ دیکھ ذرا، رانا حیدر اے، رانا حیدر اور رانا علی شان، پت راجپوتاں دے، اک دو اک چنگا پوائنٹ ایس سمیں بئی جوڑدا ہویا رانا حیدر۔ رانا حیدر ایدھر آ، رانا حیدر ایدھر آ یار، ایدھر آ۔ آہ بھا جی لکی ہوناں نے ایس سیزن چ انٹیریو کبڈی فیڈریشن اور بی سی کبڈی نے پورا پیار کیتا رانے حیدر دے نال۔ آہ دیکھ ذرا، ٹکر ہوئی اے عاصم راجے دے نال۔ عاصم راجہ، رانا آتی، بیبا راجپوت، عاصم راجہ۔ آہ دیکھ ذرا، ہاؤس آف ٹائر شیر پنجاب والا، پر پوائنٹ ایس سمیں رانے آتی دا ہو گیا۔ 1 منٹ بھائی، ذرا میچ روکیو ذرا۔ رانا آتی ایدھر آیو ذرا۔ رانا آتی، بیبا راجپوت اپنا انعام لے جا۔ رائل کنگ یو ایس اے، چھبا تھیاڑا، عادل اسلم گل ہوناں ولوں اپنا انعام، لالا واحد کمبوہ یو ایس اے والے، چودھری عمران کمبوہ یو کے والے اور ساڈے چودھری امیر حسین گجر صاحب کول اپنا انعام لے۔ بلال محسن جی، تہاڈا وی انعام اے۔ بلال محسن جی آ جاؤ۔ ٹھیک اے، عادل بھائی کول۔ رانا علی شان، اللہ پاک تندرستی دیوے، شاہین آف پاکستان ساڈا فخر۔ یار اگے ہو کے تصویراں نہیں کھچنیاں۔ خان بردرز، خان ناصر خان جی، چیئرمین ساجد خان جی، الماس خان جی، ڈاکٹر ہادی ہری سنگھ توں رانا عادل جی، خان بردرز ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ جناب، آؤ دیکھو ذرا، میچ ہون لگا۔ پورا سانھاں دا بھیڑ۔ بھائی، ایہہ جیہڑا جتنا بلے بلے ای ہونی اے کہ تینوں پاواں میں دلڑیا کینٹھا، جے کوڈی دا ایہہ کپ جت لئیں، تینوں پاواں میں دلڑیا کینٹھا، جے میانی والا کپ جت لئیں۔ آہ دیکھو، آہ دیکھو، آ گیا ایس سمیں میدان دے وچ احسان گھوڑا، منڈا وٹوآں دا، ٹکر ہو گئی۔ فوجی صدیق گجر دا شیر، ایس سمیں رائل کنگ والا منڈا پھاٹک لایا، چل وی پھاٹک لایا، پر پوائنٹ شیر پنجاب، رانا سیوا سنگھ مٹھو جٹ اور سعید اقبال سرگودھیے دا کھڈاری۔ دوئے پاسے تیجی کاہلوں اور شبیر خالد وٹو پت، کیہڑا اگے ہوندا، کیہڑا ٹھل۔ دیکھ عبیداللہ سنگھیڑا، عبیداللہ سنگھیڑا، استاد غلام عباس بٹ the شاگرد، عبیداللہ سنگھیڑا، 53۔ چل وی چل، ہک دا دھکا، پوائنٹ ہو گیا ارسلان وٹو دا۔ بھائی چھبے تھیاڑے ولوں میرے لئی روپیہ۔ ارسلان وٹو ایدھر آ۔ اور چودھری عمران کمبوہ، دیکھیو ذرا، چودھری اصغر سندھو صاحب، چودھری عرفان اکرم وڑائچ، ساڈا کارگل میٹ والا ببر شیر۔ آہ دیکھ ذرا، باسط ٹارزن، حاجی خورشید عالم سندھو صاحب۔ ایس سمیں میاں آسو، چل وی بلال محسن ڈھلوں نے بول، 674/15، پیر محل والے۔ گیا بلال محسن ڈھلوں، چل وی ڈھلوں، کیہڑا موہرے ہوندا، کیہڑا جٹ نال پنگا پاؤندا؟ نہ بئی نہ، کہندا جٹ دی چڑھائی جھلی جاندی نہیں او جگ توں۔ دسیا نہیں کسے کیویں بچنا توں، جٹ دی چڑھائی جھلی جاندی نہیں او جگ توں۔ مٹھو جٹ، رانا سیوا سنگھ، سیوا سنگھ رانا اور سعید اقبال سرگودھیے ہوناں دا کھڈاری، استاد گجر 85 والا، رائل کنگ یو ایس اے، چھبا تھیاڑا، تیجی کاہلوں ہوناں ولوں۔ واہ، کہ لج مارے ماپیاں دی، عمر گجر، ایڈی چھیتی نہیں پھڑائی دیندا بھائی جی۔ ہاں جی نا، عمر گجر آ جا، اپنا انعام لے جا چودھری امیر حسین گجر صاحب کولوں۔ او آ گیا رانا حیدر، کاش کرالی دا مان ودھایا۔ رانا حیدر ایس سمیں پوائنٹ the وادھا کردا ہویا اپنی کلب دے کھاتے۔ رانا حیدر آ جا، رانا حیدر آ جا، اپنا انعام لے جا۔ لالا واحد کمبوہ یو ایس اے، جناب چودھری عمران کمبوہ یو کے اور چودھری حسین گجر صاحب۔ آ گیا بلال محسن ڈھلوں۔ دیکھدے کیہڑا اگے ہوندا، کیہڑا ڈھلوں نال پنگا پاؤندا۔ ایہہ بھوتریا ہویا سانھ اے، کیہڑا سنگاں توں ہتھ پاؤنے دی کوشش کردا؟ نہ بئی نہ، ذوالقرنین ڈوگر بیریا، نتیاں والا ڈوگر بیریا، پر جٹ ہک دے دھکے نہ صدقے۔ بد نظراں دی جا نظر توں بچ، تے اس حسن دی کجھ خیرات جا دے۔ بلال محسن ڈھلوں آ جا، بلال محسن ڈھلوں جی آ جاؤ، آ کے اپنے انعام لے جاؤ، آ کے ایتھوں آ جاؤ۔ عادل بھائی پھڑ لو۔ چل بئی، 62 ٹارزن۔ گھوڑے تے کاٹھی سوکھی نہیں پینی ٹارزن، اس گھوڑے تے کاٹھی سوکھی نہیں پینی۔ ایہہ گھوڑا اڑیل گھوڑا اے۔ آہ دیکھ 62 ٹارزن، بغلاں بھردا، پر ایہہ گھوڑا کتھے پنڈے دے مکھی نہیں بہن دیندا۔ پوائنٹ ہو گیا۔ گھوڑیا آ جا، اپنا انعام لے جا۔ احسان وٹو، احسان وٹو، اپنا انعام لے جا آ کے۔ احسان وٹو، اپنا انعام لے جا۔ جابر کمبوہ آ گیا میدان دے وچ، پولے پولے پب دھردا ہویا۔ رات سماں، ماما دے چن تاریاں دی لو۔ عبداللہ سنگھیڑا، آ لکی سنگھیڑا، لکی سنگھیڑا، لکی۔ اور اک اپنا ایتھے غلام اللہ سنگھیڑا وی آیا اے۔ چل وی، آ جابر خواجہ، میاں آسو، پیر یاسین جی، دیکھیو لکی کرالی، یاراں دا یار، متراں دا متر، لکی کرالی۔ خورشید عالم سندھو صاحب، چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، عبدالغفار سندھو صاحب، اصغر سندھو صاحب دا کھڈاری۔ آ دیکھ ذرا، رانے علی شان نوں مار لیا ٹچ۔ وڈا ای چھیڑ لیا بائی، وڈا بائی چھیڑ لیا، او وڈا بائی چھیڑ لیا۔ آ شاہین پاکستان چھیڑ لیا۔ پر میاں آسو قسم لگے جیہڑا تاڑی نہ مارے۔ پیر جی، تسیں تاں تاڑیاں مار دیو۔ ایدھر آسو، ایدھر آ۔ اک چلدی گھڑی، بیت دا سماں، بیبا راجپوت، ہاؤس آف ٹائر شیر پنجاب، ایہہ غلام عباس بٹ the academy, Kashi Sandhu والا فخر۔ آ سٹیج تے جیہڑے بندے، ہاں جی، آ جا فخر، آ جا۔ بھا جی لکی کرالی کول پیسے، انعام، آ جا۔ او دیکھ ذرا، کھڑ گیا نفیس گجر، نفیس گجر، بھالو جٹ اے، بھالو جٹ نفیس گجر۔ کبڈی، ایہنوں کہندے آ کبڈی۔ بھالو ایدھر آ، بھالو جٹ ایدھر آ پت، بھالو جٹ ایدھر آ، آ کے اپنے انعام لے جا، آ جا، آ جا میرا پت، انعام لے جا۔ کبڈی جگت دا مہا کمبھ، لہندے پنجاب دی سب توں، USA چ بیٹھا دیکھ رہیا اے لالا حمزہ کمبوہ، USA چ نظارے لے رہے آ۔ جناب ساڈے بہت ہی ستکار یوگ ہری سنگھ توں چیئرمین ساجد خان صاحب، خان ناصر خان، انواز خان، ڈاکٹر ہادی صاحب، رانا عادل جی، پورا ٹھٹھ لیندے ہوئے۔ چل وی دیکھ ذرا، ٹچ مار کے رانا حیدر پوائنٹ the کر گیا بند۔ ہاں جی، ارسلان ایدھر آ جا، رانا حیدر توں وی آ جا۔ پیر یاسین سانجھا پنجاب والے ساڈے گراؤنڈ دی زینت بنے اور لکی کرالی جی میاں محمد۔ چل وی، آ دیکھ، شبے تھیاڑے دا، شبے تھیاڑے دا ریڈر، تیجی کالو ہوناں دا ریڈر، بلال محسن ڈھلوں۔ آ دیکھ ذرا، بھا جی شبا تھیاڑا، آ دیکھ ذرا، لت کر لئی قابو، آ گیا ای، آ گیا فخر، ڈکنے دیاں کوششاں، پوائنٹ ہو گیا شبے تھیاڑے دی کلب دا۔ آ جا وی آ جا بلال محسن ڈھلوں، آ جاؤ، اپنے انعام لے جاؤ۔ بھا جی شبا تھیاڑا اور اوہناں دے نال تیجی کالو، لائیو کینیڈا توں ٹھٹھ لیندے ہوئے۔ چلو جی، دیکھدے آں کیہڑا ریڈر ہن پجدا۔ سانھاں دے بھیڑ چل رہے آ، اک اک پوائنٹ لئی پوری جنگ چل رہی اے۔ جیہنوں رب دیوے کہ حکم تیرے بن ککھ نہ ہلدا، تے جو چاہیں سو ہوندا۔ جس نوں آپ دلیری بخشیں، اوہ میدان کھلوندا۔ میاں آسو موہرے شبے تھیاڑے دے چار سٹاپر کھڑے آ۔ آ بلال اسلم گل، شبے تھیاڑے دا کپتان اے۔ ہاں جی، پوائنٹ کیہدا ہویا جی؟ ہاں جی، ریڈر دا ہو گیا میاں فخر۔ آ کے اپنا انعام لے جا فخر۔ میاں آسو، توں وی اپنا انعام لے جا آ کے۔ شکریہ۔ میاں آسو، توں وی آ جا، فخر توں وی آ جا۔ آ گیا ایسے تیجی کالو، شبے تھیاڑے دی کلب ولوں عمر گجر بولدا ہویا دھاوا۔ آؤ دیکھ ذرا، مار کے ٹچ عمر گجر نے پوائنٹ the کر لیا وادھا ایس سمیں اپنی کلب دی خاطر، رائل کنگ USA شبا تھیاڑا دی کلب دے خاطر۔ چل وی، اگلی ریڈ تے آ گیا بھالو جٹ، چوہدری طاہر نواز کمبوہ صاحب، محمد علی فضل، سہیل وڑائچ صاحب، ملک نعمان نومی جی، میاں رزاق صاحب۔ دیکھنا جیہڑا بھالو جٹ آ گیا ایس ویلے ہاؤس آف ٹائر شیر پنجاب، مٹھو جٹ ہوناں ولوں۔ اور سعید اقبال سرگودھیا، سیوا سنگھ رانا ہوناں ولوں اور شبے تھیاڑے دا سٹاپر موہرے ہویا اور ڈبل ٹچ کہندے پوائنٹ ایس ویلے بھالو جٹ جوڑدا ہویا اپنی کلب دی خاطر۔ چل جابر کمبوہ اگلی ریڈ واسطے۔ چل وی رائل کنگ USA ولوں جابر کمبوہ، پٹ تے مار کے تھاپی، بولتا دھاوا۔ ہاں جی، پیر یاسین جی اور لکی کرالی کھیڈ دیکھن لئی میدان چ آپ پجے آ۔ آہ دیکھ ذرا ماریا ٹچ اور جابر کمبوہ، سانھاں دے بھیڑ، آہ میاں مقدس، پوائنٹ ہو گیا جابر کمبوہ دا، جابر کمبوہ دا ہو گیا پوائنٹ۔ پیر یاسین جی، پیر یاسین جی، بہت زیادہ شکریہ تہاڈیاں محبتاں دا، حوصلہ افزائی دا۔ لالہ جابر کمبوہ آ جا۔ چل وی رانا حیدر بولدا ہویا دھاوا، رانے حیدر نے بولتا دھاوا۔ علی ظفر کمبوہ سجی کنی آ گیا۔ بھا جی شبے تھیاڑے دا سٹاپر، دوجی کنی آ گیا غلام فرید ٹوکا۔ آہ دیکھ علی ظفر کمبوہ جت تے مان کردا رائل کنگ USA۔ Point ہو گیا رانے حیدر دے کھاتے۔ رانے حیدر نے پوائنٹ the وادھا کر لیا۔ میانی دی دھرتی، سادات دا سجایا ہویا میلہ، سادات نے بلے بلے۔ جی طاہر نواز کمبوہ صاحب دیکھنا ذرا، ذوالقرنین ڈوگر نال ٹکر ہو گئی۔ ذوالقرنین ڈوگر اور ارسلان راجہ، چوہدری محمد عمران کمبوہ UK، لالا واحد کمبوہ USA، Gujjar صاحب 674/15، لکی کرالی جی، پیر یاسین جی، سانجھے پنجاب والے صاحب پتک ہے۔ لالا واحد کمبوہ جی، جنا زور لگا سواد نہیں آ گیا۔ رانا حیدر، علی ظفر کمبوہ اک کنی تے دوئی کنی تے ڈرٹو اور نفیس گجر اور اوہدے نال اوہدے ڈرٹو لگا گٹا، ڈرٹو نے کر لیا قابو، چڑھائی کیتی، بھر لیا لک۔ او تاڑیاں، لک دوالے باہاں، اوکھیاں کرتیاں راہاں۔ آہ دیکھ رانا حیدر، ایہہ ہو گیا شبے تھیاڑے دی کلب the point. ڈرٹو ایدھر آ جا، ڈرٹو پت ایدھر آ۔ آ جا، آ جا میرا پت، آ جا، آ کے اپنا انعام لے لا۔ بھا جی شبے تھیاڑے ولوں اور لالا واحد کمبوہ USA، Chaudhry عمران کمبوہ UK اور ساجد صاحب آئے ہوئے آ، ساڈے سپورٹس آفیسر فیسکو محمد ساجد صاحب، اولمپئن رانا مقصود صاحب، عمر گجر دا چس لیندے ہوئے کھیڈ دا، اور فرخ آفتاب صاحب، DG لا فیسکو، محمد عامر پنوں صاحب ساڈے چیف ایگزیکٹو آفیسر فیسکو۔ ساجد صاحب، پورا سواد آ رہیا، سواد آ رہیا ساجد صاحب کہندے۔ ہاں بئی چل بئی، اگلی ریڈ تے آ گیا میاں آسو، پیر یاسین، لکی کرالی، شندا اوہناں دا۔ کیلگری دے وچ عرفان اکرم وڑیچ، حاجی خورشید عالم سندھو صاحب نے نوٹاں دی بارش کرتی سی، مل پا تا منڈے دی کھیڈ دا۔ آہ وے کمالیے والا بان، کمالیے والا بان۔ آہ دیکھیو عادل اسلم گل جی، آہ دیکھیو ذرا، آہ کمالیے والا بان پر دا۔ آسو کتھے پھڑ ہوندا؟ آسو آ جا ایدھر۔ بھا جی لکی کولوں، پیر یاسین اوہناں کول اپنا انعام لے۔ آہ میدان وچ بھبا ماردا ہویا، بکرے بلاؤندا ہویا، بیر بیر ریڈاں پاؤندا ہویا۔ کمبوہاں دے پنڈ وچ کمبوہاں دا شیر پونے والا کمبوہ۔ بھالو جٹ آ جا، اپنا انعام لے جا۔ بھالو جٹ انعام لے جا آ کے اپنا۔ بھالو جٹ، بھا جی لکی کرالی اور پیر یاسین ہوناں کولوں اپنا انعام لے جا۔ آ گیا جابر کمبوہ میدان دے وچ۔ جابر کمبوہ نے بولیا دھاوا۔ جابر کمبوہ، عبیداللہ سنگھیڑا۔ دیکھ ذرا، تگڑی ٹکر ہو گئی ہے۔ اک پاسے ہاؤس آف ٹائر شیر پنجاب، دوئے پاسے رائل کنگ USA۔ دونے چوٹی دیاں کلباں، جوڑا کیتا قابو پر پوائنٹ تے رائل کنگ USA دے کھاتے ہے۔ علی وینس کتھے، کوچ کتھے ہے؟ جابر ایتھے آ۔ بھا جی شبے تھیاڑے ولوں اپنے انعام لے جا۔ ہاں جی، پوائنٹ دسیو۔ لگن ڈیا یا میرا لگن ڈیا؟ بندے ایڈے ٹھنڈے بیٹھے نا۔ بھا جی تبو گجر کتھے آ؟ سر منور گجر، چوہدری آصف جٹ، چوہدری شکیل گجر جی، پیر وسیم گجر جی، لو you all. سفرِ Medina tours and travel, 13، 14، 15، دلاں دیاں ڈائریاں تے نوٹ کر لو۔ بابا برکت شاہ کبڈی کپ آ رہیا ہے۔ ساڈا خان ناصر خان 233 ہری سنگھ والا، چیئرمین ساجد خان 233 ہری سنگھ والا، انواز خان جی 233 ہری سنگھ والا، ڈاکٹر ہادی صاحب 233 ہری سنگھ والا، رانا عادل صاحب۔ عمران بھایا جٹ ایدھر آوے، اوہدا مان سمان کرنا اے علی عمران بینس نے۔ نوید احمد صاحب، رانا عمران صاحب، نوید احمد صاحب آ جاؤ، مان سنمان کرنا۔ چوہدری عبدالرؤف کمبوہ فرانس، ڈالراں وانگوں نئیں نام ساڈا چلدا۔ چوہدری عبدالرؤف کمبوہ فرانس، سر منور گجر جی، لو you. کیہنوں کیہنوں سدیا علی عمران بینس صاحب، کیہنوں کیہنوں سدیا؟ آ گئے۔ رانا جنید صاحب آ جاؤ، آ جاؤ۔ مان سنمان ہونے جی، دو کو نا آئی فون دینے آ، ایہہ دے لئیے فیر دوآ ہاف سٹارٹ کردے آں۔ رائل کنگ USA بھاجی شبے تھیاڑے ہوناں دی کلب ولوں، تیجی کاہلوں ہوناں دی کلب ولوں۔ عمران بھایا جٹ آ جا۔ اور دوآ موبائل کیہنوں دینا جی؟ عادل اسلم گل نوں۔ عادل اسلم گل صاحب تسیں وی آ جاؤ۔ بلال اسلم گل صاحب ایتھے آ جاؤ۔ کیہنوں؟ لالا واجد کمبوہ صاحب، بلال اسلم گل بلا رہے۔ آ جاؤ جی، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ سر، آ جاؤ۔ S25 ultra. Imran بھایا جٹ، بسم اللہ جی، بسم اللہ۔ آؤ جی حضور، ایتھے آؤ۔ بھایا جی آؤ، پہلوں تہاڈا۔ آؤ جی، بسم اللہ۔ آ جاؤ، آ جاؤ بھاجی، ایتھے آ جاؤ۔ عمران بھایا جٹ آ جا۔ سیمسنگ S25۔ بھائی نوں سسٹم وی سارا سمجھاؤنا۔ سم پا کے اوہ نہ ہووے گیماں ای کھیڈدا رہوے۔ ہائے، ساڈا کوچ زندہ باد عمران بھایا جٹ۔ ایہہ کیہڑا؟ 15 پرو میکس، 16 پرو میکس۔ بھاجی شبے تھیاڑے ولوں عادل اسلم گل، ایہہ کینیڈا رہندا سی ہالے۔ اک منٹ۔ دالا بھٹی USA والے، دالا بھٹی USA والے، اک منٹ گل صاحب، دالا بھٹی USA والے آہندے آ کہ بلال محسن USA جیہڑی گڈی تے جدوں ہتھ رکھو، یار تاڑیاں مار، بندے دا اینا حوصلہ نئیں ہوندا۔ دالا بھٹی USA والے۔ 125 دے آ جا بئی، بھالو راجپوت ساہیوال والا آ جے تے ڈلٹو وی آ جے۔ بلال اسلم گل، عمران بھائی دی قیمت اے۔ بھالو راجپوت آ جا، ڈلٹو توں وی آ جا پت۔ پت ویکھیا مل پے گیا، محنت کرنی چاہیدی اے بندے نوں، رب کدے ضائع نئیں کردا۔ بھالو راجپوت ساہیوال والا، لالا واجد کمبوہ جی آؤ۔ ڈلٹو نوں وی 125 دے پیسے اور بھالو راجپوت ساہیوال والا اوہنوں وی۔ ایہہ بھاجی شبے تھیاڑے ولوں، بلال اسلم گل ولوں، عمران بھائی جٹ ولوں۔ یس۔ آؤ جی، بھالو راجپوت توں وی آ۔ بندیشے صاحب کی حال، ٹھیک؟ ہاں جی، بندیشے دے ای آ جی، بندیشے نوں لے۔ آہ دیکھو جی، 125 دے پیسے لالا واجد کمبوہ USA، Imran بھایا، بلال اسلم گل اور بھاجی شبے تھیاڑے ولوں بھالو راجپوت نوں 125 دے پیسے ساہیوال۔ یس، یس ہو گیا، یس ہو گیا۔ چلو جی چلو۔ چوہدری عمران کمبوہ UK۔ جناب ساڈے پیرو مرشد، ساڈے پردھان، ایہہ میلہ جیہڑا جنہاں دی جتی دا صدقہ، پیرو مرشد آل نبی اولاد علی، پیر مرشد پیر سید محسن علی شاہ گیلانی قادری شاہی گدی نشین دربار عالیہ۔ اور واجد مرشد، واجد کہندا ایہناں دا ای صدقہ سارا کجھ اے۔ ایہہ ہر سال جیہڑا ایونٹ ہوندا، ایہہ تہاڈی طفیل اے، اللہ پاک تہاڈا سایہ سلامت رکھے۔ صاحبزادہ سید سفید محسن گیلانی جی، صاحبزادہ سید سمید محسن گیلانی جی، چوہدری طاہر نواز کمبوہ صاحب۔ ویاہ کے چھڈی، پت گجراں دا پڑ وچھایا، کھیڈن اج کبڈی عمر گجر۔ آہ دیکھ مار لیا ٹچ، آہ دیکھ سخاوت رندھاوا، جیہنے برمپٹن دے وچ بغل دا جپھا کیتا سی، میں اوس ویلے وی آکھیا سی، آہ پت غلام عباس بٹ، ایہہ گھرے گھرے نئیں ماواں جمدیاں۔ پر پوائنٹ ایس سمیں ریڈر دے کھاتے۔ عمر گجر، رائل کنگ USA، بھاجی شبے تھیاڑے the club دا۔ آ جا عمر، اپنا انعام لے جا۔ بھاجی شبے تھیاڑے ولوں عادل اسلم گل صاحب نوٹاں دی بارش کردے ہوئے، اور ساجد صاحب ساڈے، محمد ساجد صاحب اولمپیئن، سپورٹس آفیسر فیسکو، رانا مقصود صاحب۔ آہ دیکھیو میاں آسو، ہائے ہائے میاں آسو، صدقے صدقے، میاں آسو نوں کیہنے ڈکنا۔ ایہہ شیر پنجابی جھومدا پیلاں پاؤندا آوے جیویں مست شرابی۔ آہ دیکھ ذرا میاں آسو، پیر یاسین ہونی آئے آ، لکی کرالی ہونی آئے آ۔ اے پت، تیرے نال پیار کرن والے، دلوں قدر کرن والے، ایہہ ہیرے گھڑن والے سنیارے آئے، ایہہ سارے سنیارے آ ہیرے گھڑن والے۔ چوہدری عبدالرؤف کمبوہ فرانس والے جناب، میرے لئی ڈھیرا انعام۔ چوہدری جواد ناصر کمبوہ صاحب، چوہدری عبدالرؤف کمبوہ آف فرانس، بلال محسن ڈھلوں۔ چل وی عاصم راجہ، آہ لگا ذوالقرنین ڈوگر، نتیاں والا سردار، نتیاں والا سردار۔ آہ جیہنے ماکھے جٹ واسطے وی 10 لکھ روپیہ دتا اے۔ اتوں جٹ دی چڑھائی، اتوں جٹ دیاں بیرنیاں۔ بلال محسن ڈھلوں نے پوائنٹ the کر لیا وادھا۔ آ گیا اگلی ریڈ تے رانا حیدر۔ چل ببر شیرا، کیہڑا اگے ہوندا، کیہڑا ٹھل پاؤنے دی کوشش کردا اے کہ میرا یار ہویا کوڈی دا سٹار، نی پارس اوہدا ناں بولدا، نی پارس اوہدا ناں بولدا۔ رانا حیدر پوائنٹ the کر گیا وادھا ایس سمیں اپنی کلب دے خاطر۔ ہاؤس آف ٹائر شیر پنجاب مٹھو جٹ، سعید اقبال سرگودھیہ، سیوا سنگھ رانا، نفیس گجر جپھا کر، 10,000 چوہدری امیر حسین گجر صاحب ولوں اے۔ چل وی آ گیا ارسلان پٹو، دھوڑاں پٹو، سدرالے والا منڈا، میاں مقدس اور لکی کرالی، بھاجی ہروندر رائے، لڈو بھاجی بڑا مان کردے آ۔ او شندا چروال، راج پورے وال تے اقبال سویچ ہونی، گولڑی کھٹڑا، دیو مان ہونی، بہت لاڈ کیتا کھڈاریاں دے نال۔ آ جا وی اپنا نام، ارسلان ایدھر آ یار۔ بھاجی شبے ولوں نوٹاں دی بارش اے۔ چوہدری لالا واجد کمبوہ USA والے، چوہدری عمران کمبوہ UK والے۔ آ جا، آ جا، آ جا۔ اور چوہدری امیر حسین گجر، جی، جی۔ پردھان نیٹو کنگ جی، بہت زیادہ دھنواد۔ لائیو نظارے لے رہے آ لکی بھاجی اور پیر یاسین ہونی اچیچے طور تے پجے ہوئے آ، پورا ستکار کردے ہوئے۔ اور ہروندر رائے، لڈو بھاجی، لڈو بھاجی ناں ای نئیں لڈو، آپ مٹھے وی لڈو ورگے آ، پیار وی اونا ای کردے۔ لو you all جناب۔ ساڈے حاجی خورشید عالم سندھو صاحب، ساڈے اونر سانجھا پنجاب کبڈی کلب، چیئرمین کیلگری، چیئرمین سارا پراپرٹیز کیلگری، اور چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، ساڈے کارگل میٹ والے اور ساڈے میزبان ریسٹورنٹ والے، ایہناں دیاں محبتاں۔ ننکانہ صاحب والے، ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، چوہدری مظفر سبحانی گجر صاحب، شمبو بھرولی، JP auto transmission سری، حاجی آصف گجر صاحب، چوہدری سلمان فیاض وڑائچ صاحب، اور ساڈے ڈاکٹر آصف صاحب، حافظ عمران گجر صاحب، اور سبحانیاں دا ٹورنامنٹ جیہڑا آ رہیا، دھن دھن ہونی اوس ٹورنامنٹ دے اتے اللہ دے حکم دے نال۔ پچھلے ایونٹ دا استاد منور گجر جی، ویلکم۔ مرزا مجاہد، مرزا مجاہد، الحرم fibre glass and plastic industries, مین صدر بائی پاس چوک۔ مرزا صاحب، ٹیم فائنل چ چلے گئی اے، کاپیاں کوپیاں منگا لو تسیں وی۔ ہاں جی، ملک احمد تھیم صاحب، قائم ہو کے ذرا۔ کہندا نا، اکھ وچ لالی، مچھ نوں وٹ، تاں متھے غیرت چمکے، پت پنجابی ہکاں تن کے، ٹردے رم کے رم کے، وچ لاہورے اڈی مارن، دلی دا دل دھمکے، پارس جیہنے پنگا لینا، دوہرے آوے جم کے۔ میچ بھائی، اوہ میچ آ جیہڑا اگلے سال تک چیتے رکھیا جان والا۔ جنہاں جنہاں پچھلا میانی کپ دیکھیا سی، پیرو مرشد سید سفید محسن گیلانی جی، سید سمید مرشد، تہانوں پچھلا میچ وی یاد ہونا۔ ایہناں دوناں کلباں دی ٹکر ہوئی سی، پٹاکے پئے سی، چنگیاڑے نکلے سی پورے، اگ والی کبڈی ہوئی سی۔ اور اج وی، اور ویرے اک گل اے، جد تائیں، لے بئی اک واری سارے قسم لگے میرے پاسے کن کرنے، قسم لگے ساریاں نوں اپنے اپنے ماپیاں دی، کن میرے پاسے کریو، اکھاں جتھے مرضی رکھو، مینوں کوئی ٹینشن نہیں۔ آہ گراؤنڈ پچھلے سال the ground توں کڈی ودھیا اے، ایہہ تسیں دیکھ رہے او۔ ایہہ لالیاں دی محنت اے۔ سارے سانہہ آ، اینے سانہہ قابو کیتے لالیاں نے۔ اور گراؤنڈ جیہڑی بنائی اے، چوہدری طاہر نواز کمبوہ صاحب، دیکھ لو، برمپٹن the ground نہیں لگن ڈئی، سی اے سینٹر برمپٹن the ground, ایہو جیہی سیگی گراؤنڈ۔ ہاں، چوہدری عمران کمبوہ صاحب، ایہہ لالیاں دی محنت۔ ڈاکٹر عبدالرشید کمبوہ مرحوم دے شیر پتاں نے پوری محنت کر کے بلے بلے کرائی اے۔ چوہدری عمران کمبوہ یو کے والے اور ساڈے چوہدری امیر حسین گجر، 674/15، پیر محل گابے۔ چوہدری امیر حسین گجر صاحب، 674/15، گابے پیر محل۔ 25-26 نومبر 2025، ایہہ وی وڈے سانہاں دے بھیڑ ہی ہونے ویرے۔ اور آہ جیہڑے سانہہ آ نا، آہ سانہہ جیہڑے ایہہ قابو کرنے بہت اوکھے سی۔ ایہہ لالے زاہد، لالا زاہد کتھے آ؟ لالے زاہد the blood pressure I high پچھلے 10 دن توں۔ فون کر لو، لالا اچی بولدا، کیونکہ سانہہ گھیرنے کوئی سوکھے آ؟ استاد منور گجر صاحب، ایہناں نے سانہہ گھیرے آ۔ ہمیشہ اکو ہی بندہ دیندا، اوہ آپاں متھ کے رکھیا ہویا۔ آپاں کہنے، اچھا، ایس سال اوہ بندہ فیر گیا، کہندا جی میں نہیں آؤنا پاکستان۔ تے میں کہیا، چوہدری جواد ناصر صاحب، جیہڑا پہلا انعام دیندا ہر سال ایتھے، اوہ بھائی فیر گیا، کہندا جی میں نہیں ایس سال آؤنا۔ میں کہیا کی اے جی؟ کہندے جی کوئی بزنس مصروفیت بہت زیادہ۔ میں کہیا یار، رولا اس گل دا کہ تسیں لالیاں دے تے ہوئے کزن، لالیاں دے ہوئے رشتے دار۔ آؤنا۔ ہن ٹکٹ وی چنگی بھلی کینیڈا توں۔ چوہدری طاہر نواز کمبوہ صاحب ساڈے بیری والے، پہلا انعام ایہناں ولوں اور دوآ انعام ہونا، دوآ انعام ولوں خان ناصر خان ہوناں ولوں ہمیشہ دی طرح۔ احمد خان یو ایس اے، چوہدری امیر حسین۔ Best raider stopper final. Semi Chaudhry Shaukat کمبوہ ولوں ہونا۔ چوہدری حاجی عامر حنیف ٹوبہ، سیمی فائنل دے بیسٹ ریڈراں سٹاپراں دا نام۔ مارے، اگلے سال 5 لکھ فرسٹ انعام اے۔ ایہہ میانی والیاں دے ایویں نہیں ناں بولدے ویرے۔ کینیڈا جاؤ، اسلام آباد والے صابر انصاری، اسلام آباد والے صابر انصاری صاحب، 1 لکھ روپیہ۔ وقاص حمید صاحب، صابر انصاری صاحب ولوں 1 لکھ، انصاری صاحب ولوں 1 لکھ۔ شکریہ بھائی۔ منور گجر صاحب۔ بھائی، جو وی ہیگا ڈسپیوٹ، جو وی جھگڑا ہیگا، ایہنوں ختم کر لو مہربانی کر کے۔ تہانوں دیکھن لئی آئی آ نا بئی آہ جھگڑا مک کے میچ شروع ہو جے۔ تاڑیاں نال میسج دے دیو ایہناں نوں، کھڈاریاں نوں۔ تاڑیاں مار کے۔ سانوں تاں بھاویں دن چڑھ جاوے۔ ہوا دا نہیں، تیری چنی نال لجاؤں گا، میرے پچھے پچھے نٹھیں گی، تیرے ہتھ نہ آہ دیکھ، کمبوہاں دے پنڈ دے وچ کمبوہ دی ریڈ، چودھری طاہر نواز کمبوہ ماردا چھنڈے، ٹک ٹک ٹک، 30 سیکنڈ the ویلا۔ جابر آ جا بھئی، ایدھر آ۔ جابر، ایتھے آ جا۔ یو کے والیاں کول پاؤنڈ لے نا ذرا، آ یو ایس اے والیاں کول ڈالر لے۔ آ چھبے تھیاڑے دا کپتان اے، چھبے تھیاڑے دا کپتان اے، رانا حیدر۔ پوائنٹ رانے حیدر دا ہو گیا۔ آ جا رانا حیدر، ایدھر آ۔ کاشی سندھو دا شیر، ایدھر آ رانا حیدر۔ رانا حیدر بھاجی، لکی ہوناں نے، تینوں پتہ ای ہونا، ورلڈ کلونا کپ تے کنے پیسے بھرائے سی، اج وی لے لا آ کے۔ آ جا ذرا، آ جا۔ آ گیا بھالو راجپوت بھاجی، چھبے تھیاڑے the club ولوں۔ عاصم راجہ، تنویر راجے ہوناں دا بائی، استاد غلام عباس بٹ the شاگرد اے۔ آہ دیکھ پکڑ ہوئی سی، پر پوائنٹ ویرے ہو گیا بھالو راجپوت ساہیوال والا، جیہنوں اج 125 نال مان سنمان ہویا بھاجی چھبے تھیاڑے ہوناں ولوں، بلال اسلم گل ہوناں ولوں۔ چل بئی عادل اسلم گل ہوناں نے 125 دتا اج بھالو راجپوت نوں۔ چل بئی بھالو جٹ آ گیا دوئے پاسے۔ اور باسط ٹارزن، باسط ٹارزن، آئے ہائے، دیکھ جٹ دیاں سپیڈاں، اور ٹارزن دیاں لگنیاں، اور جٹ دیاں سپیڈاں، اور ٹارزن ویر گیا، ویر گیا، ویر گیا، ویر گیا، ویر گیا۔ ٹک ٹک ٹک، تاڑیاں مار دیو ذرا۔ ایدھر آ جا ذرا، باسط ٹارزن، بھاجی چھبے تھیاڑے کولوں انعام دے۔ عادل اسلم گل، کڈھ پیسے۔ آ جا، آ جا، آ جا۔ سر منور گجر جی، دبو گجر جی، شکیل گجر جی، پیر وسیم گجر جی، چودھری آصف جٹ جی، لو you. 13، 14، 15 ملدے آں اوتھے۔ آہ تصور مدینہ والیاں دا دھوڑاں پٹ پروگرام اے۔ آہ دیکھ ذرا۔ باسط ٹارزن، چل تاں قائم ہو ذرا۔ آہ دیکھ ذرا۔ لے بئی تہاڈے ولوں جیہنے جپھا کیتا نا میاں مقدس، بھاجی لکی ولوں، پیر یاسین ہوراں ولوں 10,000۔ پکا جی، ٹھکا جی، دو نوٹ کڈھ لے۔ پیر ابو بکر جی کڈھو، میاں یاسین صاحب، میاں محمد علی نوں تسیں لے کے آؤ، چھیتی کڈھ لینے سی اوہنے۔ چلو بئی، دیکھدے آں تگڑی کبڈی بائی چلدی ہوئی، سانھاں دے بھیڑ، میانی دی دھرتی۔ سادات دا سجایا میلہ، آلے میلہ۔ اور لالا واجد کمبوہ یو ایس اے، لالا ماجد کمبوہ یو ایس اے، لالا واحد کمبوہ جنرل کونسلر، لالا زاہد کمبوہ، لالا صائم کمبوہ، لالا حسن کمبوہ، لالا حسین کمبوہ، لالا ریان کمبوہ، لالا زیان کمبوہ، ڈاکٹر عبدالرشید کمبوہ مرحوم تے ساری فیملی، پورا پروار۔ اور چودھری، میں پتر سی پنج دریاواں دا، اسیں پت ساں پنج دریاواں دے، سانوں اسیں اوتھے ای گئے کھلو۔ سانوں جتھے یار نے آکھیا، اسیں اوتھے گئے کھلو۔ چودھری سہیل وڑائچ صاحب، ساڈا سوہنا یار، مس you, وڈا ٹرک، بہت زیادہ مس کر رہے آں چودھری سہیل وڑائچ صاحب نوں۔ متر آیا ساریاں دا، ساڈے خان بردرز، خان ناصر خان جی، 233 ہری سنگھ والا، چیئرمین ڈاکٹر ہادی 233 ہری سنگھ والا، رانا عادل 233 ہری سنگھ والا۔ Second prize Khan brothers of 233 ہری سنگھ والا، اوہناں ولوں ہونا۔ ساڈے جنے وی ایونٹ ہوندے آ، ساریاں چ پورا ستکارجوگ اپنا یوگدان کمبوہ یو کے والے۔ لے بئی میچ پورا فسواں ویرے، دیکھدے آں۔ علی ظفر کمبوہ، تیرے جپھے تے 10,000 لا تا چودھری عمران کمبوہ یو کے والیاں نے۔ عمران کمبوہ یو کے والے، علی ظفر، تیرے ہر جپھے تے 10,000 ویرے۔ ایہہ منڈا اوہی آ جی جیہڑا کینیڈا دے وچ وی دھن دھن کرا کے آیا، سرا کراؤندا اے اور ہمیشہ بلے بلے کرائی اے۔ اج میں ویسے اک گل توں حیران آں، نظر ای نہ کتے لگ جائے، بندے بڑے ٹک کے میچ دیکھن ڈئے آ۔ انج ہوندا گھٹ ای آ۔ اوہ وجہ ایہہ آ کہ میچ چنگے ہون ڈئے آ۔ اور او ویرے، جیہڑے جیہڑے کبڈی دیکھن آئے نا، اپنے لئی تاڑی مارو، آپدے آپ لئی، آپدے آپ واسطے تاڑیاں مار دیو یار۔ کدی اپنے آپ نال وی پیار کر لیا کرو۔ ایڈا ٹک کے میچ دیکھ رہے او، میں تاں حیران آں۔ میں تاں بھائی حیران آں، مینوں تاں کوئی ایہہ نہیں دسن ڈیا وی بندے اینے ٹک کے کیویں دیکھن ڈئے میچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وی آہ جیہڑا میچ ہو رہیا نا، دوواں کوچاں نوں ای دوواں بنیوں ہر جیہڑا پوائنٹ تے اعتراض آ۔ تہاڈی مہربانی آ یار، امپائر وا، اوہ وی انسان آ۔ بھیڑ ماری تھوڑی جیہی یار، سپورٹس مین سپرٹ دا مظاہرہ کرو، کوچ وی، پلیئر we, تاکہ اینی عوام آ، اوہناں واسطے۔ اسیں کسے لئی دو نمبری نہیں، لا الہ الا اللہ محمد رسول اللہ، اسیں اپنے ولوں انصاف تے میچ کراؤن ڈئے۔ لیکن تاکہ میچ ہووے، تہاڈی مہربانی، کنی عوام تہانوں دیکھ رہی آ۔ تے ایہہ ساڈے واسطے وی جیہڑے اندر امپائر کھڑاؤن ڈئے نا، اوہناں لئی وی تھوڑا جیہا رستہ چھڈو۔ ہر چیز تے تسیں نہ رہندی آ، تہاڈی مہربانی۔ سواد لیان تا پورا۔ ایہنوں کہندے آ کبڈی، پٹاکے پینے چاہیدے آ۔ پر دیکھیو ذرا، سپورٹس آفیسر ساڈے فیسکو والے۔ آ گیا سخاوت رندھاوا، آ گیا گجر، آ گیا گجر، آ گیا۔ فیر گیا، پوائنٹ ہو گیا عمر گجر دا۔ آ یار ایہہ، او بھائی گراؤنڈاں چ سجنے شریکے پگاؤنے۔ عمر گجر ایتھے آ، بھاجی شبے تھیاڑے ولوں۔ آ جا، آ جا۔ بھاجی شبے تھیاڑے ولوں انعام اے۔ عمر گجر، رانا مقصود صاحب مینوں کہندے وی کینیڈا کیسا کھیڈیا۔ خورشید عالم سندھو صاحب، سانجھے پنجاب والا منڈا، میاں آسو، کھلاریاں باہاں، بولیا دھاوا۔ آ دیکھ ذرا، علی ظفر کمبوہ کھچ پٹی اے۔ آ لا تا لا کے، لا زور ذرا، لا زور۔ علی ظفر کمبوہ آہندا نا بلیا، تیں تاہیوں ڈک لئی اج تیری راہ سجنا، اسیں ڈک کے دکھا دینے ساہ سجنا۔ آ جا۔ 10,000 چوہدری عمران کمبوہ یو کے والے، 10,000 چوہدری عمران کمبوہ یو کے والے، لالا واحد کمبوہ یو ایس اے والے، اوہناں نوید، رانا عمران صاحب دبئی والے۔ او علی ظفر کمبوہ، علی ظفر کمبوہ اتے وی جانا اے۔ او دیکھ ذرا، او ڈھاہ لیا ای۔ تاڑیاں۔ ایدھر آ عاصم راجہ، عاصم راجہ ایدھر آ۔ آ بھائی، آ پیسے چک کے دے۔ سکھی، سکھی آ جا پت، ایہدے پیسے چک کے دے۔ عاصم راجہ، چل چک۔ حیدر، سانھاں دے بھیڑ تاڑی مار دیو۔ پوائنٹ رانے حیدر دا ہو گیا۔ رانا حیدر، تینوں پیسے نہیں چاہیدے پت، آ جا ایدھر آ جا۔ جپھا کروں 10,000 لکی کرالی ولوں، 10,000، ہاں دتا 10,000 اگے۔ فیر 10,000 لکی کرالی پیر یاسین ہوراں ولوں، نتیاں والا سردار، 10,000۔ Point Royal king U S A, شبے تھیاڑے دا ہو گیا۔ یو ایس اے والے چوہدری محمد عمران کمبوہ یو کے والے۔ گجر، رانا نوید صاحب، رانا عمران صاحب دبئی والے۔ ارسلان بٹو، لگ نہیں رہیا کینیڈا کھیڈ رہیا، سواد نہیں آؤن ڈیا، پورا ٹھٹھ بنا تا۔ ایہہ نیوزی لینڈ چ وی بیسٹ ہویا، یورپ چ وی بیسٹ ہویا۔ نفیس، تیرے جپھے دا وی 10,000 آ چوہدری امیر حسین گجر صاحب ولوں۔ سخاوت رندھاوا، تیرے جپھے دا وی 10,000 رانا نوید صاحب ولوں۔ آ ایہنوں کہندے ای، ایہنوں کہندے مل۔ اودھروں پیر یاسین ہوراں نے ساریاں نے اک اک کاپی پھڑی ایڈی ایڈی موٹی، جنے جپھے اونے اونے 10,000۔ بھاجی لکی کرالی ہونے، بھاجی لکی نے وی پاکستانی پیسے پھڑے آ، میں سمجھدا سی ڈالر پھڑے آ۔ کوئی نہیں بھاجی لکی، لکی بھاجی نے وی 5-5 ہزار والی کاپی پھڑی آ۔ ایدھر عادل اسلم گل، آ دیکھ، ایہہ وی 5-5 ہزار والیاں کاپیاں۔ ایہنوں کہندے ویرے مل کبڈی دا۔ ہارون جٹ آ گیا، ہارون جٹ، ہاؤس آف ٹائر شیر پنجاب مٹھو جٹ، سعید اقبال سرگودھیا، سیوا سنگھ رانا، او شبے تھیاڑے والا شیر، آ چھیڑ لیا ای، آ چھیڑ لیا، علی ظفر کمبوہ نوں چھیڑ لیا۔ پوائنٹ ہارون جٹ دا۔ ہارون جٹ نے پوائنٹ the کر لیا وادھا اپنی کلب ہاؤس آف ٹائر شیر پنجاب دے کھاتے۔ علی ظفر کمبوہ، جنے جپھے اونے ای 10,000۔ چوہدری عمران کمبوہ یو کے والے۔ آ دیکھ بھالو راجپوت ساہیوال والا۔ آ میاں مقدس بغل بھرنے دی کوشش کیتی اے۔ آ دیکھ بھالو راجپوت ساہیوال والا نچدا ٹپدا۔ رانا تجمل حسین صاحب، پورا ٹھٹھ آیا اور پورا سواد لیا رانے تجمل نے۔ چل وی آ گیا میاں آسو، آ بئی علی ظفر کمبوہ جپھا لا 10,000، چوہدری عمران یو کے والے، اوہناں ولوں 10,000۔ آ گیا میاں آسو، باسط ٹارزن، ڈنٹو، نفیس گجر۔ آ دیکھ، علی ظفر کمبوہ موہرے ہویا، میاں آسو۔ آ جوڑ برابر دی اے، دوویں نوجوان کھڈاری اے، چڑھدی وریس دے کھڈاری اے، دونوں وڈے مل اے، دوناں دا ناں بولدا اے۔ اور میاں آسو پوائنٹ the وادھا کر گیا۔ آ جا میاں آسو، ایدھر آ۔ میاں آسو، ایدھر آ۔ پیرا انج کر ذرا، انج کر۔ ہاں، میاں آسو ایدھر آ، میاں آسو ایدھر آ۔ ایہنوں کہندے آ کبڈی۔ چل وی آ گیا بلال محسن ڈھلوں، اتھرا شیر، رائل کنگ یو ایس اے شبے تھیاڑے دا، تیجی کالوں دا شیر، عادل اسلم گل ہوناں دا شیر، افضل ڈھلوں دا بائی۔ آ دیکھ ذرا، میاں مقدس، میاں مقدس، میاں مقدس، اور پوائنٹ ہو گیا بلال محسن ڈھلوں دا رائل کنگ یو ایس اے دے کھاتے۔ چل وی چل، لالا ماجد کمبوہ۔ او جاں کھڈاریاں دا دل لگدا مرشد، جاں تہاڈے پارس دا لگدا اے۔ آؤ دیکھ ذرا، آ گیا رانا حیدر، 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 حیدر۔ گجر، چوہدری امیر حسین گجر صاحب ولوں۔ حیدر، آ دیکھ ذرا رانا حیدر، ہاؤس آف طاہر شیر پنجاب۔ سنگھ رانا، مٹھو جٹ۔ رانا حیدر ایدھر آ سوہنے، رانا حیدر ایدھر آ۔ صاحب، منڈے دے فخر دا وی جپھا چیک ریکارڈنگ چ ہونا چاہیدا۔ رانا مقصود صاحب، آ جا وی آ جا، جابر کمبوہ آ جا۔ جابر کمبوہ، چوہدری عمران کمبوہ یو کے والے، ہارون جٹ اک وار دھاوا، نہیں دیس کوئی پنجاب جیہا، کتے ہور نہیں جٹ جیہی یاری، نہیں کبڈی ورگا کھیڈ کتے، میں پھر لئی دنیا۔ آؤ ہارون جٹ جاندا ای، استاد غلام عباس بٹ the شاگرد اے۔ ہارون جٹ ایدھر آ بھا جی۔ کبڈی نہیں دیکھ رہیا، بس video. Royal king U S A والا شیر، اتھرا جٹ، بولیا دھاوا۔ دیکھدے آں کیہڑا اگے ہوندا اے، او کیہڑا جٹ نال پنگا پاؤندا اے۔ آ دیکھ ذرا، بیرو جٹ ایس سمیں میدان دے وچ، سخاوت رندھاوے نے مار کے دھکا باہر کڈھیا کتے۔ Double touch, point بلال محسن۔ سواد نہیں آ رہیا حضور۔ مرشد پیر محسن شاہ جی، جناب، تگڑی کبڈی، بلال محسن ڈھلوں، وڈا مل اے کبڈی دا، سجاداں پنڈ، افضل ڈھلوں دا ویرا۔ رب سوہنے نے پوری چڑھائی بنائی ہوئی اے، رب سوہنا بری نظر توں بچائے۔ آؤ آ گیا لکی کرالی۔ یاسین جی، آ گیا جے میاں آسو، میاں آسو۔ آ دیکھو، عرفان اکرم وڑائچ، عالم سندھو۔ آ جا دیکھ ذرا، آ بکرے بلاؤندا ہویا۔ ایدھر آ میاں، ایدھر آ کے اپنا انعام لے جا۔ پیر جی کیویں کردے ہوندے؟ ہاں، پیر یاسین جی، ساڈے لہندے پنج یاسین۔ چل وی، آؤ دیکھ ذرا، آ گیا بالو راجپوت، بالو راجپوت۔ آؤ دیکھ ذوالقرنین ڈوگر، لالا ماجد کمبوہ، لالا ماجد کمبوہ یو ایس اے، لالا حمزہ کمبوہ ڈیری فارم والے۔ لالا حمزہ کمبوہ جی، دیکھنا آ، دیکھنا تہاڈے پنڈ وچ او کبڈی دے بلے مل، وڈے مل ٹکر پئے آ۔ آ نتیاں والا سردار، ایدھر آ سردار، سردار ایدھر آ، ایدھر آ سردار، ایدھر آ، ایدھر آ۔ بھا جی لکی کرالی پیر یاسین ہوناں کولوں۔ آؤ دیکھ ذرا، ہارون جٹ، جٹ، چل وی جٹا پت، 264 ٹبہ ناگ اے، رائل کنگ دا کپتان۔ پوائنٹ ہارون جٹ جوڑ گیا اپنی کلب دے کھاتے، صدقے جٹا۔ ہارون جٹ ایدھر آ، ہارون جٹ، ہارون جٹ ایدھر آ جا۔ ہارون جٹ پت، ایدھروں آ کے اپنا انعام لے جا، ایدھروں آ جا۔ استاد غلام عباس بٹ the شاگرد اے منڈا۔ ہارون جٹ۔ چل وی آ گیا ارسلان وٹو۔ ارسلان وٹو، عاصم راجہ بغل بھری آ، چل وی چل۔ استاد غلام عباس بٹ بغل بھردے ہوندے سی۔ آہ دیکھ ذرا، آہ دیکھ ڈکنے دیاں کوششاں۔ پوائنٹ ارسلان وٹو، رائل کنگ USA، شبہ تھیاڑا کبڈی کلب، تیجی کاہلوں ہوناں دا کلب۔ آہ دیکھ ذرا، پوائنٹ ارسلان وٹو دا ہویا۔ رانا حیدر اگلی ریڈ واسطے تیار بر تیار۔ لالا واجد کمبوہ USA جی، تہاڈی ساریاں محنتاں نوں رب نے رنگ لاتا۔ مرزا مجاہد اپنا فیکٹری بند کر کے آئے آ، کیونکہ ٹیم فائنل چ پجی ہوئی اے۔ ملک احمد تھیم جی، بلال بندیشے نوں وی، کنڈیاں مچھاں والے نوں فون کر لو فائنل واسطے۔ چل وی آ گیا رانا حیدر، پیر سلپ ہویا تھوڑا جیہا۔ آہ دیکھ، شاہین آف پاکستان، رانا علی شان، رائل کنگ USA، شبے تھیاڑے دا شیر بیر گیا۔ رانے حیدر نے دونے پت راجپوتاں دے۔ او کتھے جے رانے، تاڑی مار دو۔ رانا تجمل کتھے آ؟ رانا تجمل صاحب، ہاں، تاڑی مار دو، برادری جتن ڈئی آ۔ چلو جی، آ گیا میدان دے وچ عمر گجر، محمد ساجد، سپورٹس آفیسر فیسکو اولمپئن، رانا مقصود صاحب، سعید بھٹی صاحب، فرخ آفتاب ڈی جی لاء، محمد عامر پنوں، ساڈے چیف ایگزیکٹو آفیسر فیسکو، مان کردے آ عمر گجر تے۔ 2025 دا کبڈی سیزن کینیڈا دے وچ کوکے جڑ کے آیا منڈا، کوکے جڑ کے آیا۔ اور تبو گجر اج نا سوہاں بوہاں لین آیا، میچ دے چس لین۔ کتھے تبو گجر؟ تبو گجر کتھے آ؟ او میں صدقے جاواں سوہنے گجر توں۔ چودھری شکیل گجر صاحب، آصف جٹ صاحب، چس لو ذرا۔ ہارون جٹ، علی ظفر کمبوہ، علی ظفر کمبوہ، 10,000 دا جپھا، 10,000 دا جپھا۔ چودھری عمران کمبوہ UK والے، ایہناں نے یورو۔ ایدھر آ ہارون جٹ، ایدھر آ۔ آ بھا جی لکی، پیر یاسین ویرے، تینوں کی لگدا ایہناں دے پیسے چلدے نئیں گے؟ ایدھر آ۔ جنے جپھے پت، ہر جپھے دے 10۔ ایہناں دے پیسے وی چلدے ویرے۔ اوہنوں بھلیکھا بھا جی لکی کھرے ڈالر لے کے کھڑے آ۔ نئیں بھا جی لکی 5-5 ہزار والے نوٹ لے کے کھڑے، لے لا۔ چل وی، چل وی بلال محسن ڈھلوں۔ آؤ آیا ای اتھرا جٹ، میاں مقدس، اتھرا جٹ، اتھرا جٹ تے میاں مقدس۔ پوائنٹ ہو گیا بلال محسن ڈھلوں دا۔ بلال محسن ڈھلوں، چودھری افضل ڈھلوں دا ویرا، 51 سجاداں، بوڑیال روڈ، فیصل آباد۔ او جنے بندے کبڈی اج چس لے رہے آ نا۔ ہاں بھائی جی، میں اگے نکل گیا بہت۔ چل وی، آ گیا منڈا۔ چل وی، آ گیا میاں آسو۔ آ گھڑتل والا، آ گھڑتل والا منڈا، گھڑتل والا منڈا۔ صدقے، صدقے پت۔ آ جا پت، انعام وی لے جا۔ پیر یاسین جی، پیر یاسین بکرے بلائی جان ڈئے۔ اور لکی کرالی، آ جا، آ جا۔ ایہہ پیر یاسین دا میں تہانوں اصل دساں، ٹی وی تے میچ دیکھن ڈئے ہون نا تے آسو نمبر لے جے، اوتھے بکرے بلائی جاندے۔ چل جی، لالا جابر کمبوہ، لالا جابر کمبوہ۔ آہ دیکھ ذرا، فخر، فخر، فخر۔ ہاں، میں صدقے جاواں۔ اور رائل کنگ USA، بھا جی شبے تھیاڑے دی کلب، اوہدے کھاتے لالا جابر کمبوہ پوائنٹ the وادھا کر گیا۔ تیجو کاہلوں ہوناں دی کلب، اور CA centre Brampton چ جیہنے ونڈ دتا سی۔ سونا ای سونا، سونا ای سونا۔ اب یاد ہونا تہانوں۔ چل وی، آہ دیکھو ذرا۔ میدان دے وچ رانا حیدر بولدا ہویا دھاوا۔ آہ دیکھ ٹکر ہوئی اے علی ظفر کمبوہ۔ پھس گیا ای ٹریکٹر کھوبے چ۔ چودھری عمران کمبوہ کلب the point ہویا۔ آ جا چودھری عمران کمبوہ UK 10,000، لالا واجد کمبوہ USA والے۔ جناب ساڈے فرسٹ انعام جیہڑا علی فضل، سہیل وڑائچ صاحب، ملک نعمان نومی، میاں رزاق، چودھری محمد جعفر، چودھری عبدالرحمن کمبوہ، چودھری طارق کمبوہ صاحب جی۔ دیکھیو ذرا، آؤ دیکھ ذرا، عمر گجر دا ٹچ اے، عمر گجر دا ٹچ اے۔ آئے فرخ، فرخ، فرخ تے عمر گجر، عمر گجر، صدقے، صدقے۔ ایہنوں کہندے سانھاں دے بھیڑ، ایہنوں کہندے آ سانھاں دے بھیڑ۔ آ دیکھنا، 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 پوائنٹ عمر گجر دا، عمر گجر دا۔ سٹ محسوس کیتی اے، ذرا چیک کریو۔ ٹائم آؤٹ لیا جی فضل حق گجر نے۔ اوئے ہوئے ہوئے۔ ویرے، جاں تے مینوں آؤن ڈئی آ جاں اوہناں نوں آؤن ڈئی، پتا نئیں دیکھن والے تے۔ لے بھئی، جیہنوں چس آؤن ڈئی، اوہنوں اپنی امی دی قسم لگے، جیہنوں امی دی قسم نہ لگے، اوہنوں اپنی بڈھی دی قسم لگے، تاڑیاں مار دے۔ آ بیگم دے ناں تے ساریاں تاڑیاں۔ آ بیگم دے ناں تے، آ شیرے نے وی بیگم دے ناں تے تاڑی ماری، اللہ دی قسم اے۔ مینوں کنفرم پتا بھا جی شیرے نے اپنی بیگم دے ناں دی تاڑی ماری اے۔ مرزا مجاہد نہیں بیگم دے ناں دی تاڑی مار سکدا۔ سبحان ڈیزائنر ایتھے آوے، لالہ واحد کمبوہ کول آوے۔ سبحان ڈیزائنر لالے واحد کول آوے۔ ہاں مطلوب، کنے کنے پوائنٹ؟ اچھا جی، ہاؤس آف ٹائر شیر پنجاب دے آ 38.5 تے رائل کنگ USA دے آ 38۔ ایہہ بندیشہ صاحب، تہاڈی وجہ توں آ، تسیں ادھے ادھے نمبر توں جتن ڈئے آ نا جیہڑے، ایہہ ادھے نمبر دا ہی فرق بنیا۔ 38.5 تاں 38 ہو گئے آ۔ ہولڈ کیتا اک پوائنٹ۔ اچھا یار، اک میں گل دساں، اللہ پاک عمر نوں تندرستی دیوے۔ سارے میرے پاسے کن کر لو۔ میں تاں بولن نہیں ڈیا، میرا کم بولنا، میرا دھیان کرنا ذرا، مہربانی۔ میری محنت دا ثمر موڑ دیو گے تسیں۔ اللہ دی قسم اے، کبڈی آلیو، نوٹ کر لو، دیکھن آلیو، لالے سارے بھرا، آہ دیکھ ایہناں دے منہ کیہو جیہے ہوئے آ، ایہناں دے سنگ بیٹھے آ، ایہناں دے بلڈ پریشر ہائی ہوئے آ، لالے زاہد دا لو ہویا، ایہناں دی محنت نوں ایڈے میچ ہون ڈئے آ۔ اک واری تاڑی نہ ماری تے ویرے ناانصافی ہوؤگی۔ جنا ایہہ کھپے سی نا، انج دے ہی میچ ہونے چاہیدے۔ لالہ زاہد، سواد آ گیا ویرے؟ نہ، ہن تے تھکاوٹ لتھی۔ چودھری عمران کمبوہ UK آلے، اوہناں 3.5 لکھ روپیہ اس ایونٹ لئی دتا۔ چودھری عمران کمبوہ UK آلے، میرے آلا لکھ تے نہیں وچ پایا ہلے، اوہ علیحدہ ہی اے۔ چودھری عمران کمبوہ UK آلے، اوہناں نے 3.5 لکھ روپیہ اس ایونٹ لئی دتا، شکریہ جی۔ چودھری عبدالرؤف کمبوہ فرانس آلا، ساڈا سوہنا کمبوہاں دا پت۔ اور میں چودھری یاسر عرفات کمبوہ نوں بہت مس کر رہیا، USA آلے۔ چل بئی، آ گیا ہارون جٹ۔ ہارون جٹ، علی ظفر کمبوہ، ہارون جٹ، علی ظفر کمبوہ، لک بھریا۔ پوائنٹ ہو گیا علی ظفر کمبوہ دا۔ یار، علی ظفر کمبوہ، رائل کنگ US شبا تھیاڑا دا پوائنٹ ہویا۔ 10,000۔ چودھری عمران کمبوہ UK آلے کتھے گئے؟ ہاں جی، ٹھیک اے۔ چل جواد ناصر کمبوہ صاحب، میں صدقے جاواں، ایدھر آؤ جی۔ لالہ واجد کمبوہ USA آلے، چودھری عمران کمبوہ UK۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ رانا نوید صاحب دبئی۔ جواد ناصر کول وی لے کے جانے آ۔ ایڈے سوہنے منڈے کول پیسے نہیں چھڈی دے ہوندے کدی۔ مہران قریشی صاحب دبئی آلے، اونر گجر کبڈی کلب چاک سرگودھا، جو سرگودھا دی کبڈی نوں پروموٹ کردے آ، مہران قریشی صاحب دبئی آلے، بہت زیادہ شکریہ مہران قریشی صاحب دبئی آلے، لو you جی، بہت زیادہ شکریہ مہران قریشی صاحب دبئی آلے۔ چودھری قربان کمبوہ، البدر ہوٹل آلے، چودھری قربان علی کمبوہ، البدر ہوٹل UK آلے جناب، اوہناں ولوں ڈھیراں محبتاں اور اگلے سال دا جیہڑا انعام آ، اوہ وی ویرے 5 لکھ کرتا۔ رائل کنگ آلیو، ترلے ترلے تسیں تے کراؤنے آ پورے، پر سواد آیا کبڈی دا، سواد آ گیا۔ استاد منور گجر صاحب، سر مرزا مجاہد صاحب، بہت زیادہ شکریہ۔ جناب چودھری قربان کمبوہ UK آلا ساڈا بھائی، البدر ہوٹل آلے، اوہناں دیاں محبتاں۔ خان ناصر خان جی کتھے آ؟ خان ساجد خان جی چیئرمین جی، انواز خان جی، ڈاکٹر ہادی جی، رانا عادل صاحب۔ 233 ہری سنگھ والے۔ جناب ساڈے خان بردرز، ہمیشہ ساڈے ایس ایونٹ دی جان شان خان بردرز، محبتاں دا شکریہ بہت زیادہ۔ عمران کمبوہ یو کے والیاں دے آ۔ علی ظفر کمبوہ دے اگلے جپھے تے۔ کنی تے، دوئی کنی تے عاصم راجہ۔ آ دیکھ فخر ہویا موہرے۔ دھون تے ہتھ رکھنے دی کوشش اے۔ ارسلان بٹو، کھبی کنی ہویا، گٹ کیتا قابو۔ دیکھ چڑھائی ذرا، بغل بھرنے دی کوشش اے۔ اور پوائنٹ ارسلان بٹو جوڑدا ہویا Royal king U S A دے کھاتے۔ Royal king U S A دے کھاتے پوائنٹ جوڑدا ہویا۔ ہاں جی، Royal king U S A جیتو ہو گئی۔ Royal king U S A جیتو ہو گئی اس میچ دی اور فائنل چ پج گئی اے بی are be دے نال۔ فائنل ہوؤگا Royal king U S A دا اور be are be the final match ہوؤگا۔ ویرے، ہن گراؤنڈ خالی کر دیو۔ لالا ماجد کمبوہ یو ایس اے والے، لالا حمزہ کمبوہ یو ایس اے والے، ڈیری فارم والے جناب، ایہناں دیاں محبتاں۔ ویرے، باہر ہو جاؤ سارے۔ ہاں سپاں والے۔ ہاں ویرے، یار ہن گراؤنڈ خالی کر دیو۔ ویرے، گراؤنڈ خالی کر دیو سارے مہربانی کر کے۔ چودھری فریاد جٹ صاحب، انج ای ہونی چاہیدی سی کبڈی، بہت تگڑی کبڈی ہوئی۔ چودھری عمر حیات گل، کانہا ناگ، سابقہ کپتان جی، بہت زیادہ شکریہ۔ چودھری عمر حیات گل صاحب، کانہا ناگ، ساڈے ویر، ساڈا مان۔ ویرے، باہر ہو جاؤ سارے۔ آہ فوٹو فوٹو چھکن والے سارے ای باہر کر دیو۔ Hello, hello, hello. یار، جیہڑی سیکیورٹی آ، بندے باہر کڈھو یار، مہربانی۔ جیہڑی سیکیورٹی آ، بندے گراؤنڈ دے وچوں باہر کر دیو۔ ہیلو۔ آ جاؤ یار، آ جاؤ باہر، آ جاؤ، بندے جنے وی آ فالتو گراؤنڈ دے وچ۔ لے آئے آ، اوہناں دا وشیش طور تے شکریہ جی۔ سالانہ عرس مبارک پیر و مرشد، پیر طریقت، رہبر شریعت، پیر و مرشد آل نبی اولاد علی پیر سید محسن علی گیلانی قادری شاہی، اوہناں دی جتی دا صدقہ ساڈا اج دا ایہہ کبڈی میلہ اور وکھ وکھ چکاں توں، وکھ وکھ پنڈاں توں جنے متر پجے، ساریاں دا شکریہ جی۔ اور چٹیاں پگاں، بگیاں داڑھیاں والے جنے کو بزرگ پجے آ، اوہناں دا وی شکریہ۔ آ جاؤ جی ٹیم لے کے، مالن شاہ کبڈی کلب اور شیر پنجاب سجادہ۔ پاسے آ جی اپنا شیر پنجاب کبڈی کلب سجادہ۔ ٹیماں یار گراؤنڈ دے وچ آ جاؤ دوویں۔ سیمی فائنل جیہڑے بیسٹ ریڈر اور بیسٹ سٹاپر آ، لالا شاہد صاحب یاد کر رہے، ذرا آ جاؤ۔ لالا زاہد صاحب یاد کر، لالا واحد کمبوہ صاحب جنرل کونسلر۔ لالا واحد صاحب جی آ جاؤ ذرا صاحب، جنرل کونسلر۔ لالا واحد صاحب جی آ جاؤ ذرا۔ جناب شراب خان صاحب جی، شراب خان صاحب جی، ایس ٹائم لائیو، S time live. Hello. لالا واحد کمبوہ جی، آ جاؤ ذرا گراؤنڈ دے وچ۔ لالا واحد کمبوہ جی، آ جاؤ۔ اور سیمی فائنل دے بیسٹ ریڈر اور بیسٹ بندیشہ رائل بیلجیم۔ واحد کمبوہ جی، ادھر آؤ، لالا واحد کمبوہ۔ دوسرے میچ دا چوہدری شوکت علی کمبوہ بیسٹ سٹاپر نوں ایوارڈ دین گے، 25,000 روپیہ نقد۔ چوہدری شوکت علی کمبوہ صاحب آ جاؤ۔ لالا واجد کمبوہ جی، ایتھے آؤ میرے کول۔ طاہر مچھ، طاہر مچھ، کوریج نہیں کرنی۔ طاہر گجر آ جا، بیسٹاں نوں ملن لگے انعام۔ دوسرے سیمی فائنل دے بیسٹ سٹاپر نوں دین گے۔ آ جاؤ جی۔ اک منٹ پہلے۔ چوہدری فاروق جٹ صاحب وی تشریف لے آؤ۔ اور پہلے میچ دے بیسٹ ریڈر فیصل وٹو تے شہباز پاڈا، جانی ڈوگر تے بھاولی جٹ ہے، اوہ وی تنے جاپھی۔ سیمی فائنل دا 25,000 روپیہ نقد، جناب چوہدری شوکت علی کمبوہ صاحب۔ لالا واحد کمبوہ جی، اگے آؤ۔ فوجی ریاض دا، فوجی ریاض روپیہ نقد چوہدری شوکت علی کمبوہ صاحب دے سوہنے ہتھاں نال۔ Thank you very much. دونے ہی آ جاؤ۔ چوہدری احسن گل۔ یار سارے آؤ، میں ویکھنا چاہندا چوہدری جواد ناصر تے بلال محسن ڈھلوں، میاں آسو، فیصل وٹو، شہباز پاڈا پہلے سیمی فائنل دے بیسٹ۔ فیصل وٹو، شہباز پاڈا۔ شہباز پاڈا کتھے ہے؟ شہباز پاڈا، شہباز پاڈا کتھے ہے؟ بی are be آلیو، شہباز پاڈا۔ چوہدری شہباز بندیشہ صاحب، اٹھ جاؤ۔ اچھا جی، میاں آسو دی تھاں آ جاؤ، تسیں آؤنا میاں آسو دی تھاں۔ میاں آسو آ گیا، میاں آسو آ جا۔ باغ والا وی آئے، صدقے جاواں۔ چوہدری جواد ناصر دے یار وی سوہنے ہی ہونے چاہیدے آ۔ لسے ہوندے تاں مینوں۔ میاں آسو ایدھر آ۔ شہباز پاڈا آ گیا جی، شہباز پاڈے دا کوچ آ گیا۔ فریاد بھائی کون سیگا؟ فیصل وٹو۔ میرے سانجھے آ۔ ٹھیک ہو گیا۔ اوہ تن جاپھی سیگے، کاکا جٹ، شان۔ سیمی فائنل دا تیسرا سٹاپر کیہڑا سی؟ بھائی جی، ٹیماں گراؤنڈ، ہن جیہڑے بندے گراؤنڈ چ ہیگے آ نا، خالی کر دیو گراؤنڈ مہربانی کر کے۔ سکھی، کتھے آ توں؟ 90 کلو دیاں ٹیماں آ جاؤ، 90 کلو دیاں ٹیماں آ جاؤ۔ میرا ویر لالا نسیم کمبوہ سلام نگر والا، اوہناں نال رانا سبحان راجپوت، رانا جی کریانہ سٹور والے، رانا فیصل جوگی، رانا وسیم راجپوت، رانا وقار راجپوت، رانا باقسم جی، ویلکم کردے آں تہانوں ساریاں نوں ویرے۔ چودھری طلحہ کمبوہ اسلام نگر توں، اوہناں دا وی سواگت کردے آں۔ ویرے، ہن گراؤنڈ خالی کرو، 90 کلو والا میچ کرائیے۔ ساڈے پہلا انعام ہونا چودھری طاہر نواز جی، انعام ہونا چودھری طاہر نواز جی، خان ساجد خان ہونی، 233 ہری سنگھ والے چیئرمین صاحب، خان ساجد خان ہونی، 233 ہری سنگھ والے چیئرمین صاحب، اوہناں دے مساں ہی آیا جناب۔ دونے ٹیماں 90 کلو والیاں، مالن 90 کلو والیاں، مالن شاہ کبڈی کلب، کاکا گجر پت پنجاب دا اور شیرے پنجاب۔ شان کمبوہ، چودھری رفاقت اور کاکا گجر پت پنجاب دا۔ آ جاؤ، آ جاؤ دونے۔ رانا بلال۔ یار، ساڈا کم سیگا آہ میچ جیہڑا اسیں رکھیا سی نا 90 کلو دا، اوہ آ گئی ٹیم، اوہ دیکھو آ گئی۔ کاکا گجر پت پنجاب دا، مالن شاہ والا۔ رانے بلال نوں ایہناں دا مالن شاہ والیاں دا پتا۔ دوواں رل کے کرنا۔ لو جی، مالن شاہ دی ٹیم آ گئی اے۔ یار، بندے باہر ہو جاؤ جیہڑے باقی آ، مہربانی کر کے۔ آ لو جی، رانا بلال، سکھی، دونے بھائی میچ کر۔ ہیلو۔ آ جاؤ ویرے، آ جاؤ، ہن بندے گراؤنڈ توں باہر آ جاؤ۔ میچ ہون لگا جیہڑا 90 کلو والا سٹارٹ۔ اک پاسے مالن شاہ کبڈی کلب، دوئے پاسے جی شیرے پنجاب کبڈی کلب سجادہ۔ آ گئے جی دوہے کلب گراؤنڈ دے وچ۔ فالتو بندے جنے وی آپاں گراؤنڈ توں باہر کڈھیے اور میچ آپاں کرائیے جی سٹارٹ۔ اور اک سدا ویرے دل دی ڈائری تے نوٹ کر لو، انشاءاللہ 12ویں مہینے 19، 18 اور 19 اور 20 تریک نوں 253 سلام نگر دے وچ بہت تگڑا کبڈی کپ ہون ڈیا۔ اور ایہہ کپ کرا رہے میرے بہت پیارے ویرے طلحہ کمبوہ، عادل ملک ہونی۔ اور سارے ویراں نوں میرے کھلے سدے آ کہ ہم ہما کے پجیو اور میلے دے رونق چ وادھا کریو جی۔ جاوید عرف جیدی شاہ جی، وڈے جہانگیر توں، لالا بدل ولوں گراؤنڈ آمد تے ست بسم اللہ، جی آیاں نوں جی۔ 12ویں مہینے 18، 19 اور 20 تریک نوں تگڑا کبڈی دا کپ 253 سلام نگر دے وچ۔ اور جیہڑے میچ کرا رہے میرے بہت پیارے ویرے ستکاریوگ جناب طلحہ کمبوہ صاحب اور عادل ملک صاحب، میرے دھن دھن کرا رہے اپنے علاقے دے وچ۔ اور سارے ویراں نوں کھلے سدے آ کہ ہم ہما کے پجیو اور میلے دے رونق چ وادھا کرو جی۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ سیٹھ ذیشان اشرف صاحب، 242 دسوہے دے وچ 24، 25، 26 اور 27 تریک نوں 65 کلو ویلج سسٹم وچ وی جیہڑے پردھان ہونے آ ساڈے سیٹھ ذیشان اشرف صاحب، اوہناں دا اچیچے طور تے شکریہ جی۔ اوہناں ولوں ستکار وی آیا انعام دا، شکریہ سیٹھ ذیشان اشرف صاحب۔ اور جنیاں چدھراواں بیٹھیاں ہوئیاں، ساریاں دا شکریہ جی۔ گائز، السلام علیکم جی، کی حال چال اے؟ میں تہاڈا مٹھا یار، پیارا یار غلام مرتضیٰ نمکو دال فروش۔ تے اج اسی پئی آئی میانی کپ، یس کمانڈو، ضلع فیصل آباد۔ صوبہ پنجاب، ضلع فیصل آباد، تحصیل تانلہ بھٹے۔ 393 0341 6132، 393۔ چسکے کملی دنیا ریس کہندی، میانی کپ ضلع فیصل آباد۔ ٹیلی لی لی، ٹیلی لی لی، ٹیلی لی لی۔ ٹھنڈا پانی لاڈے اتے پا، ساڑی گئی لال بلیاں، چمہ گولی۔ لائک، شیئر، فالو، کمنٹ دب کے۔ کملی دنیا ریس کہندی، ضلع فیصل آباد، میانی کپ زندہ باد۔ آ جاؤ، آ جاؤ یار، 90 کلو دی ٹیم اے، مالن شاہ والی آ گئی اے۔ پت پنجاب دا کاکا گجر، نام ای کافی اے مالن شاہ والا۔ اور چوہدری رفاقت ارائیں، چوہدری رفاقت ارائیں اس کلب دے پروموٹر، رانا بلال اور سکھی لیلپوریا دونے ایہہ میچ کرن گے۔ دوئی ٹیم نئیں ہلے آئی۔ سجاداں دا اشفاق شاکر شیر دل، اوہناں دوویں پاسے مالن شاہ کبڈی کلب۔ ویرے ہن ٹکر ہون لگی چوٹی دی۔ بندے جنے گراؤنڈ دے وچ آ گئے یار، باہر ہو جاؤ، بڑی مہربانی جی۔ بندے جنے وی آ گئے آ، گراؤنڈ توں باہر ہو جاؤ۔ آ گیا جی 90 کلو دا کلب جیہڑا گراؤنڈ دے وچ، عقیل انصاری، شامہ ڈھلوں، حسنین طیب، فیضان سینڈو، مدثر مچھو، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ آ گیا جی کلب اک دفعہ گراؤنڈ دے وچ۔ یار سارے تاڑیاں ٹکا کے آؤن دیو، تاڑیاں ذرا ٹکا کے آؤن دیو۔ آ گیا جی شیرِ پنجاب، آ گیا جی جارا بٹ میدان وچ۔ استاد عدنان دبئی ہڈی جوڑ والے، اوہناں دا شاگرد اے ایس ٹائم ہر گراؤنڈ دے وچ دھن دھن کراؤن والا منڈا۔ اور سجاداں اشفاقن شیر دل کبڈی کلب آ گیا، دوویں پاسے اپنا جی مالن شاہ۔ اور عمران سرپنچ، میرا بہت پیارا ویر۔ میچ ہون لگا ہن سٹارٹ۔ مالن شاہ کبڈی کلب اور دوویں پاسے اے جی سجاداں شیرِ پنجاب کبڈی کلب۔ اور سادات وی ایس ٹائم کبڈی دا چس ماندے ہوئے۔ اور پیر مرشد، سپیشل طور تے تہاڈے واسطے کہ میم ماریاں کٹیاں جھڑکیاں وی، میم ماریاں کٹیاں جھڑکیاں وی، جاندے سگ دروازیوں ہٹ ناہیں۔ میم ماریاں کٹیاں جھڑکیاں وی، جاندے سگ دروازیوں ہٹ ناہیں۔ منگتے آون لکھ ہزار پاویں، سخی پاؤن متھے اتے وٹ ناہیں۔ اوگن ہار بدکار خوار اتے، جے کرے کرم تے لگدا جھٹ ناہیں۔ اگے لکھ غلاں جلال پاویں، تیرے کول کوئی رحمتاں گھٹ ناہیں، تیرے کول کوئی رحمتاں گھٹ ناہیں۔ تے جیوندیاں جی مر جانا ہووے، فیر کول فقیراں بہیے ہو۔ جیوندیاں جی مر جانا ہووے، فیر کول فقیراں بہیے ہو۔ تے جے کوئی سٹے چکڑ کوڑا، اگوں روڑی وانگر سہیے ہو۔ تے جے کوئی گالاں مندے بولے، اگوں جی جی کر کے کہیے ہو۔ سلطان باہو، بانہہ ہتھ مرشد دے دئیے، جیویں رکھے اوویں رہیے ہو، جیویں رکھے اوویں رہیے ہو۔ ایہہ سادات دے جوڑے دا صدقہ ساڈا اے کبڈی ایونٹ۔ یار، ایہہ جیہڑی سیکیورٹی اے بھا جی، جے اندر آ گئے جے بہہ جاؤ یار، مہربانی۔ جے آ گئے جے بہہ جاؤ بھا جی ٹک کے۔ ہن میچ ویرے تگڑا سٹارٹ ہون لگا، بہہ جاؤ تھلے، بڑی مہربانی یار۔ بھا جی تسیں وی ویلکم سر، سر تسیں وی بہہ جاؤ، مہربانی۔ بڑیاں ست نتی تار ورگیاں لتاں تہاڈیاں۔ تھلے بہہ جاؤ بھا جی، مہربانی سر، تھلے بہہ جاؤ۔ یار بڑی مہربانی آ، سپیکراں نوں یار ڈسٹرب نہ کرو، بے زبان اے، کسے نوں ککھ نئیں کہندے۔ ویرے ایہہ نوں کردے یار مہربانی، میچ اودھر نئیں ہون ڈیا، ایدھر ہون ڈیا۔ بھا جی سر بنھیا توں، ایدھر کر دے یار مہربانی۔ بئی ایہہ جیہڑے فالتو بندے وچ آ گئے، مہربانی نال اگر ریکویسٹ اے بئی تھلے بہہ جاؤ، میچ دا آنند مارو۔ ایدھر مالن شاہ کبڈی کلب، کاکا گجر پت پنجاب دا سیٹ لے کے پجیا چوہدری رفاقت ارائیں۔ مالن شاہ والا چوہدری عمیر، چوہدری عرفان، خانے فوجی دا یار، اوہ وی ساڈے نال لائیو جڑیا ہویا۔ ایدھر گگو منڈی والے وی پردھان ساڈے کھیڈ میدان وچ پجے آ بئی ڈاکٹر خالد صاحب، استاد ارشد گجر، استاد تصور گجر، بئی چوہدری شکیل انجم گجر، پیر وسیم جی، بئی چوہدری شکیل انجم گجر، استاد منور گجر، ساری سنگت دا بہت بہت شکریہ۔ بئی ثاقب ہیرے دا وڈا بھائی پجیا۔ بئی ثاقب ہیرے دا ویر، بئی کہندے آصف جٹ، تصور مدینہ ٹریول اینڈ ٹور والا، بئی آصف جٹ، استاد تصور المعروف تبو گجر، سوہنا منڈا گجراں دا، فوجی سفیان جوئیہ، 4615L، Chaudhry Asif گجر، چوہدری عمران گجر، چوہدری حافظ عرفان گجر، بئی ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، اوہناں نال چوہدری آصف شیرا گجر، سوہنا منڈا گجراں دا، میاں چنوں دی دھرتی توں ساڈے کھیڈ میدان وچ پجے۔ بہت بہت شکریہ، تہہ دل توں دھنواد اے کہ رب نہ ہراوے، کسے بندے دا ایہہ کم نہیں، ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں۔ 24 گھنٹے نشہ رہندا اپنے یاراں دا، پارس کدے پیتی آپاں وسکی یا رم نہیں۔ ایہناں یاریاں دا نشہ سدا سلامت رہے۔ بئی ایس سمیں بئی پیر وسیم گجر، 249 IB، Chaudhry سجاد گجر، گڑھا موڑ، ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب دے نال جنی سنگت پجی اے، پوری سنگت دا بہت بہت شکریہ کہ رب دی ذات نہ مارے، بندہ نہیں مردا، کہ رب سوہنا کرم کمائی رکھے۔ اسیں لوکاں کولوں ہردے نہیں، جیہڑے رہندے اپنی پھوں پھاں وچ، اسیں ایہو جیہاں کول کھڑدے نہیں۔ تے رب دا دتا سب کجھ اے، دیکھ چڑھائی کسے دی سڑدے نہیں۔ کنڈ پچھوں وی اگلے دی صفت کریے، جڑاں وانگ منافقاں وڈھدے نہیں۔ کنڈ پچھوں وی اگلے دی صفت کریے، جڑاں وانگ منافقاں وڈھدے نہیں۔ آ گیا کہندے حنانی گجر، ہسو ہسو کردا منڈا کہندے مکھن دے پیڑے ورگا، عدنان حنانی گجر، پالی گجر دا ویر۔ ایدھر کہندے آ یحییٰ ڈوگر۔ بئی 51 سجاداں ولوں تے پہلی کبڈی، رب دا نام دھیا کے، ہکاں تان کے کھڑے نیں۔ 51 سجاداں ولوں بولیا ہویا دھاوا۔ چار شیر کھڑے آ، آ کھل گیا شیر کہندے، آ کاشی سندھو دا ببر شیر، فخر حسنین طیب، ویکھاں گے اشارہ، بئی گھڑی دا سماں بیتدا ٹک ٹک ٹک۔ پہلا پوائنٹ کاکا گجر پت پنجاب دا، چوہدری رفاقت مہر، مالن شاہ کبڈی کلب دے ناویں۔ آ گیا ریڈ تے حنانی گجر، 441 بھچوکی پنڈ منڈے دا، بئی تحصیل سمندری، ضلع فیصل آباد۔ ایس ویلے ریڈ پا رہیا، چار کھڑے نیں، چارے تیار کھڑے نیں۔ آ کنی توں لگا منڈا ڈڈ کے موہرے ہویا۔ آ دیکھ منڈے دے لاگے۔ آ چڑھائی دیکھ حنانی گجر، پوائنٹ the کیتا وادھا، پوائنٹ مالن شاہ کبڈی کلب دے ناویں۔ آہندا پیر اکھڑدے جاندے پئی، سٹ وجدی دھکے دی، یورج پر پر ابھلدا، راجے کھیلے ویکھ نظارہ، جیہڑا اردی دلدل دا۔ آ دے استاد کاشی سندھو چیلا، کرتے چکے آوے۔ آ پوائنٹ فخر رندھاوے دا ہویا۔ سماں ہویا جی سٹاپ لین دا۔ دوئے پاسے آ گیا منڈا میدان دے وچ۔ آ فانا فوجی شور کوٹیاں دے ہے۔ آ گیا آرمی والا ببر شیر۔ پرویز کھڑا، 11 بٹ کھڑا سینڈو۔ اک توں اک زہریلا سٹاپر دیکھ۔ ٹکر ہو گئی پرویز دے نال۔ پرویز آویں کس تے پیچ، پھس گئی بانہہ بانگ دے وچ۔ اور پوائنٹ ہویا جی۔ ریڈ تے استاد اشفاق شیر دل دا ببر شیر آ گیا۔ کہندے شاما ڈھلوں آ گیا 51 سجاداں والا، ڈبل ٹچ دا اشارہ، پوائنٹ ہو گیا کہندے۔ ریڈر دا، آ گئے ریڈ دے۔ آ چودھری رفاقت مہر دا کہندے آ فیورٹ ریڈر آ گیا، استاد سجاد جٹ دا کہندے بئی آ گیا کہندے شاگرد سردار عثمان ڈوگر، 47/12 دی دھرتی بئی۔ کھالے بدل دا اشارہ، پوائنٹ سٹاپر دے کھاتے، پوائنٹ ہو گیا کہندے سٹاپر دا۔ ڈبل ٹچ the اشارہ، پوائنٹ سٹاپر دے ناویں۔ ریڈ تے تیار بر تیار اے ایس ویلے کہندے حسنین طیب آ بدھیاں تے۔ شیر کہندے تیار کھڑا اے کہ سانوں کہ جیہنوں شیراں والی گیم کہندے، ایہو جیہے شوق متراں نے پالے اے۔ ساڈا لکھ اے سلام اوہناں ماپیاں نوں جنہاں گبھرو پت سنبھالے اے۔ سانوں گراؤنڈاں نال ہے پیار بھرا، کیونکہ یار کبڈی والے اے۔ آؤ یار بیٹھا کبڈی والا، پپو گجر، استاد منور گجر، ادھر کہندے شکیل گجر، آ یحییٰ ڈوگر لگا ای، آ 10 چک ڈوگراں والا، چیچہ وطنی، لے سکھی ویر، چک لا میک۔ بالی جٹ آ گیا، شاہین آف پاکستان دا شاگرد۔ آ گیا بالی جٹ میدان دے وچ۔ چل ہاں جٹا شکریہ جی آکھے تے شیراں جیہی تور دی۔ سانبھیا نہیں جاندا ساتھوں ہک وچ زور دی۔ دیکھ لے شکارا ذرا ڈالیاں تے پٹاں دا۔ آ گیا ای، پوائنٹ ہویا۔ آ لکھاں دے پوائنٹ the کردا ہے وادھا۔ آئی منڈا جٹاں the point S ٹائم ودھاؤندا ہے اپنی ٹیم دے واسطے۔ دوئے پاسے آیا جی منڈا فیر میدان دے وچ۔ چل ہاں ببر شیرا دیکھ کھلاریاں بانہاں، کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں توراں نیں۔ توں بانہاں انج کھلاردا اے، اج وی پنکھ کھلارے موراں نے۔ فخر رندھاوا ہو گیا موہرے، دھون تے رکھیا ہتھ، پھڑیا گٹ، نال مارتی قینچی، کرتے چکے جام۔ او پنجابیو، تاڑی اٹکا کے آؤن دیو فخر واسطے۔ پوائنٹ ہویا جی ایس ٹائم جاپ لینڈ دا۔ آ فخر ویرے، آ استاد کاکا گجر پت پنجاب دا نام لے لا۔ آ گیا ای حنانی گجر، آ گیا ای بھچوکی والا کہندے گجر، سوہنا منڈا گجراں دا۔ جداں استاد پارس جی نے آکھ دیندے آ مکھن دے پیڑے ورگا کہندے گجر کبڈی پا رہیا ای۔ آ لگا پرویز گجر، دونے پت گجراں دے، آ دونے پت گجراں دے کہ ہرا پایا چٹا چویا، ضد ویاہ کے چھڈی۔ پت گجراں دا پنڈ وچ اج کھیڈن آیا کبڈی، پت گجراں دا پنڈ وچ اج کھیڈن آیا کبڈی۔ پوائنٹ ہو گیا کہندے پرویز گجر دے کھاتے، پوائنٹ استاد اشفاق شاکن شیر دل دی ٹیم دے کھاتے۔ آ گیا شاما ڈھلوں، 51 سجادہ پنڈ اے منڈے دا۔ چار کھڑے نیں، تیار کھڑے نیں۔ آ رانا زیبی، چڑھدا سورج، آ دیکھ نواز باجے دا شاگرد، چڑھدا سورج۔ سکھی ویر، آ گیا ای فانا فوجی، چودھری عرفان فانے دا یار۔ آ گیا فوجی میدان وچ، پاکستان آرمی دے جُسیاں وچ ویکھو اللہ سن گیا۔ حسنین طیب میدان وچ، حسنین طیب ایس ٹائم دیکھ مولنگیا بن کے پٹ۔ حسنین طیب آہندا، ماں میرے موٹے پر دیکھ کے لوکی مینوں بھلوان کہندے۔ ماں کہندی، بھلواناں دا پتہ تد لگدا، پنگے جدوں بگانیاں نال پیندے۔ بگانے پت نال پنگا دیکھ۔ پوائنٹ ایس ٹائم حسنین طیب دا ہویا۔ آ دوئے پاسے آیا منڈا فیر میدان وچ۔ اور اگلی گل بلال۔ آ گئے ریڈ تے سردار عثمان ڈوگر کہ پت سرداراں دا، چرچا اخباراں دا، یار ہے یاراں دا، شوقی ہتھیاراں دا، منڈا سرداراں دا، سردار عثمان ڈوگر۔ آ دیکھ 51 سجادہ والا استاد اشفاق شاکن شیر دل دا ببر شیر کہندے موہرے ہویا۔ 21 جھوٹے ہون تے شیر بندا، 21 شیر ہون تاں ببر شیر بندا۔ سردار عثمان ڈوگر ببر شیر بندا ہویا۔ سردار سبحانی گجر، سلطان سبحانی گجر، ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب اوہناں دے لختے جگر ساڈے نال لائیو نظارہ تاکدے ہوئے۔ بھائی چودھری سجاد گجر، انکل مظفر سبحانی گجر، USA والے، اوہ وی لائیو جڑے ہوئے۔ مظہر سبحانی گجر ساڈے نال لائیو جڑے ہوئے۔ بالی جٹ ریڈ تے استاد کاکے گجر پت پنجاب دے نال۔ بھائی سبحانی گجر کبڈی کپ دے، بھائی استاد کاکے گجر دا 125 دے نال مان سنمان ہونا موسیٰ گجر کے ولوں۔ بھائی سبحانی گجر گروپ ولوں استاد کاکے گجر دا 125 نال سنمان ہونا۔ لے سکھی ویر، چکی میک، شاما ڈھلوں آ گیا ریڈ تے۔ آ گیا جی شاما ڈھلوں میدان وچ۔ شفاق شاکر شیر دل۔ آہ دیکھ عمران سرپنچ۔ آہ ڈبل ٹچ استاد ذوالفقار بلا کمبوہ میانی والے، میانی دی شان۔ کہندے پوائنٹ ہویا جی ایس ٹائم شامے ڈھلوں دا۔ آ گیا ہنیانی گجر پنڈ بھچوکی، امین گجر دا صاحبزادہ، بولدا ہے دھاوا۔ چل ہاں ایس ٹائم ہنانی گجر، کہ دل ددھ پین نوں ترسیا، گھر وچ مجھاں بنھیاں 40، تبکا تبکا لے جاندی گڈی شام 6 وجے والی۔ چل ہاں گجرا، بول ہاں دھاوا دیکھ۔ عالم صاحب جتھے وی، لالا واحد صاحب یاد کر رہے، ذرا گل سن لو جی۔ عالم بھائی جتھے وی آ، لالا واحد صاحب یاد کر رہے، فیضان سینڈو۔ اور تھوڑی جیہی کھچ محسوس کی، اللہ پاک تندرستیاں سلامتیاں بخشے۔ اللہ پاک، ہنانی گجر، تھوڑی جیہی کھچ محسوس کیتی اے ویر نے، اللہ پاک ساڑ پیڑ توں بچاوے جی۔ جناب چوہدری خرم مجید کمبوہ کینیڈا، جناب چوہدری طاہر نواز کمبوہ کینیڈا، جناب لالا واحد کمبوہ USA، جناب میاں سعید انجم صاحب، چوہدری یاسر فار کمبوہ USA، Chaudhry Fayyaz الحسن کمبوہ USA، اور جناب میر علی گجر صاحب اور محمد صابر انصاری صاحب اور جناب چوہدری وقاص حمید صاحب اور اس دے نال چوہدری جواد ناصر کمبوہ صاحب، اوہناں دا اچیچے طور تے شکریہ جی۔ اور جنیاں چدھراواں پگاں بیٹھیاں ہوئیاں، جناب ڈاکٹر مبشر سبحانی گجر، ڈاکٹر مظفر سبحانی گجر، جناب چوہدری احمد محمود خان USA، لالا واحد کمبوہ جنرل کونسلر، میاں سلیمان شمس صاحب، اچیچے طور تے شکریہ USA، Chaudhry محمد عمران کمبوہ UK، اوہناں دے پیار دا شکریہ جی۔ جی آصف صاحب میاں چنوں توں، بہت شکریہ، بڑی مہربانی، جیہڑے کبڈی نوں دیکھنے واسطے پجے ہوئے آ۔ حاجی آصف صاحب میاں چنوں توں۔ اودھرلے پاسے کبڈی نال جڑی، عمران سرپنچ ہو گیا موہرے۔ عمران سرپنچ، ایسا میانی دا کپتان عمران سرپنچ اور حسنین طیب، حسنین طیب اور پوائنٹ ہویا جی ایس ٹائم حسنین طیب جوڑدا ہے، لکھاں the point دا کردا ہے وادھا۔ اگلی گل بلال کرے گا۔ آ گیا ریڈ تے کہندے فانا فوجی۔ ایدھر چوہدری طارق گجر صاحب اے، چوہدری شہزاد گجر صاحب اے، چوہدری شاہد اقبال اے، چوہدری حماد گجر اے آف لاہور والے۔ بھائی اودھر پوائنٹ ہو گیا کہندے سٹاپر دے کھاتے، پوائنٹ ہو گیا کہندے زبیر دا۔ ادھر مچھو جٹ جادوگر، آئے ہائے، اشفاق شاکن شیر دل دا کہندے جادوگر کھڑا اے۔ ویکھاں گے بھئی ایس ویلے۔ الضرار سیکیورٹی کمپنی، چیف ایگزیکٹو چوہدری فلک زیاد جی۔ ادھر فیر ریڈ تے آ گیا کہندے 51 سجاداں ولوں آ گئی۔ آ لگا یایا ڈوگر، آ وسیمی ڈوگر دا بائی لگا، منشی ڈوگر دا کہندے بائی لگا، پر ریفری دا اشارہ، پوائنٹ ریڈر دے کھاتے، پوائنٹ 51 سجاداں دے کھاتے۔ آ گئے ریڈ تے آ مالن شاہ کبڈی کلب ولوں آ چوہدری رفاقت، آلوآں دے تکڑے ڈیلر، اوہناں دے کلب ولوں پت پنجاب دا، اوہناں دے کلب ولوں کہندے عثمان ڈوگر، آ ملک سینڈو، ملک سینڈو۔ پر ویکھاں گے پوائنٹ ملک سینڈو۔ ٹیم مرزا مجاہد ولوں تیرے لئی انعام ہوئے گا۔ آ جا ایدھر، آ ایدھر چوہدری عمران UK، آ جا ایدھروں، مان ہوئے گا تیرے نال۔ لے سکھی ویر، شاما ڈھلوں آ گئی۔ آ گیا جی شاما ڈھلوں۔ اور چوہدری عمران صاحب جی بہت شکریہ، جنہاں نے پہلے ہر ریڈ ہر جپھے نوں ستکار دتے ہوئے آ۔ اور مرزا مجاہد صاحب جی، الحرم fibre glass and plastic industry, مین سردار بھائی چوک فیصل آباد۔ اور ملک احمد حفیظ صاحب جی شکریہ، بندیشہ رائل بیلجیم بیا۔ سانوں لو وچوں والا میچ ہووے تاں لوکی کہندے آ، بارش مونہوں سجدی ہے، گل بات سجدی ہے، گل بات کبڈی دی۔ پوائنٹ ہویا ریڈر دا۔ آیا دوئے پاسے حسنین طیب میدان وچ۔ چل حسنین طیب دے کچھاں ٹنگیاں منڈے نے، پٹاں نوں جشن کراؤندا ہویا۔ اور موہرے چار جاپھی تیار بر تیار۔ بلا کمبوہ میانی دا کہندے۔ پوائنٹ ہویا جی ایس ٹائم حسنین طیب دا، پوائنٹ حسنین طیب جوڑدا ہویا، لکھاں دے پوائنٹ the کردا وادھا۔ دوئے پاسے فوجی فیر میدان وچ تیار بر تیار، فانا فوجی۔ چل ہاں فوجی دیکھ، ایس ٹائم آہندا رستے پاؤنا کدے نہیں بدل ہوندے، گجھیاں وچ سمندر نہیں پائے جاندے، سورج کدے نہیں مٹھی چ پھڑ ہوندا، تارے کدے نہیں امبروں لاہے جاندے، سجن دلاں چ گڑنے بڑے اوکھے، ویری کدے نہیں دلی جڑائے جاندے۔ آؤ دیکھ کھڑ کے، حوصلہ کر کے، بھوتریا سانگ سنگاں توں پھڑ کے، تھیپی لا کے کسے کسے نوں ول آؤندا اے ڈگن دا۔ راجے کھیڈے عرب پنجابی، جگرا رکھدے کوڈی کھیڈن دا۔ اور اگلی گل بلال دی۔ آ گیا ریڈ تے کہندے 51 سجادہ ولوں چوہدری عاصم شیرا گجر، میاں چنوں والے، چوہدری ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، چوہدری شہزاد گجر صاحب، چوہدری حاجی آصف گجر، اوہناں نال بئی کہندے ناصر نمبردار، سفیان جوئیہ، آ جا ایدھر، آ ریڈرا آ جا ایدھر، چوہدری عمران یو کے اوہناں ولوں۔ گجر گروپ ولوں میرے نال 20,000 روپے دا مان سنمان اے۔ بہت بہت شکریہ برائے لونسر، محبتاں دا۔ ہائے ہائے، آ سلپ ہوندیاں ڈسک بریکاں۔ پوائنٹ کہندے ہو گیا ڈوگر دا۔ آ گئے ریڈ تے شاما ڈھلوں، چوہدری عمران یو کے والے، اوہناں ولوں ہر ریڈر نال، ہر جاپھی نال وڈے مان ہو رہیا اے۔ سردار ذوالقرنین ڈوگر، 11 اکتوبر نوں 86 گرالے وچ بئی ماکھے جٹ دے والدین نال 10 لکھ دا تعاون کر رہیا اے بئی سردار ذوالقرنین ڈوگر۔ آ ایدھر دیکھ، یحییٰ ڈوگر آ جا ایدھر، چوہدری عمران یو کے والے، آ جا، اوہناں ولوں مان بندا۔ آ جا ایدھر یحییٰ ڈوگر، لے ویریا، سکھی ویر بالی جٹ، لالے اکبر جٹ دا صاحبزادہ آ گیا ریڈ تے۔ آ گیا جی بالی جٹ فیر میدان وچ۔ چل ہاں بالی جٹ، کہ سانبھ سانبھ جان ہے بنائی جٹ نے، آ جند پوری کر کے وکھائی جٹ نے، وڈے وڈے جاپھیاں دے دل ڈولدے، میدان وچ ریڈ جدوں پائی جٹ نے۔ آہدے پی آر بی اور پوائنٹ ہویا جی ایس ٹائم بالی جٹ دا۔ آ گیا حسنین طیب میدان وچ۔ چل حسنین طیب، کہ پالے چھڈ کے بجلی دے وانگ نکلے، صدقے جاں میں تیری رفتار اتے، جا کے جاپھیاں توں جھپٹ لاویں، شیر جھپٹدا جیویں شکار اتے۔ آ چوہدری عمران صاحب یو ایس اے، یو کے والے ایس ٹائم ستکار دین ڈئے آ ہر ریڈ ہر جپھے تے۔ اور پوائنٹ ہویا جی ایس ٹائم حسنین طیب دا۔ آ گیا ریڈ تے کہندے فانا فوجی، چوہدری عرفان۔ آ گیا ای فانا فوجی، چوہدری رفاقت مہر دا لخت جگر، بھائی اوہدا فیورٹ ریڈر اے۔ بھائی کہندے فانا فوجی ملک فیضان سینڈو لگا، پر پوائنٹ کہندے فانا فوجی رانا۔ Hello, test. بھئی لالا واجد کمبوہ، لالا ماجد کمبوہ، لالا حمزہ کمبوہ، بہت بہت شکریہ۔ جنہاں نے بھائی لالا زاہد کمبوہ، چاراں کلباں دی صلح کرا کے بھائی بہت بہت شکریہ۔ بھائی میانی دی دھرتی تے کہندے کبڈی کپ سجایا، بھائی کبڈی کپ سجیا ہویا ایس سمیں میانی دی دھرتی تے۔ لالا زاہد کمبوہ، لالا واجد کمبوہ، لالا ماجد کمبوہ، لالا واحد کمبوہ، لالا حمزہ کمبوہ، یو ایس اے، جنہاں نے بھائی چاراں کلباں دی صلح کرا کے میانی دی دھرتی تے کہندے کہ میلہ بھر جوبن ہویا، لوکی لین نظارے، اور ریڈاں پیندیاں جپھے لگدے، اوویں وجن چیکاں تے للکارے۔ میلہ بھر جوبن ہویا۔ چڑھدے سورج دا استاد محترم، بہت بہت شکریہ۔ نوں بھلا کم نہیں آؤندا ہوندا۔ گھٹ بندے ہوندے آ جنہاں دے حصے بھلا کم آؤندا۔ ماکھا جٹ اوپن میموریل کبڈی میچ کروان جا رہے آ 86 گرالے دے وچ۔ اوہ بندے جنہاں نوں رب نے چنیا اس بھلے کم واسطے، 86 گرالے 11 تریک نوں، جیہدے وچ میاں وحید صاحب، بابا سکندر، تہانوں پتہ اپنا ساریاں دا یار، لالا شمع گجر، افضال گھمن، چودھری ذیشان بندیشہ صاحب، ملک شفیق امان اور ساڈا سردار نبیاں والا۔ سارے ویر ضرور اس میچ پجیو، سارے انٹرنیشنل کھڈاری آ رہے آ۔ ماکھا جٹ بینیفٹ میچ ہے، تسیں کہہ سکدے ہو بینیفٹ میچ آ، جیہدے وچ ماکھے جٹ دے والدین جیہڑے آ، اوہناں نوں 10 لکھ روپیہ، تے ویرے کوئی اوہناں دی جیہڑی گھاٹ ہے، اوہنوں پورا نہیں کیتا جا سکدا۔ پتاں دی گھاٹ نہیں کوئی شے پوری کر سکدی، پر آپاں جو کر سکدے اوہ کر سکدے آں۔ آپاں میچ دے وچ وی اعلان کیتا سی نبیاں والے دے حوالے دے نال سردار ذوالقرنین ڈوگر ولوں کہ 10 لکھ نال ہیلپ کر رہیا، اور جنیاں چدھراواں دے میں لئے آ، ایہہ وی نال شامل ہے۔ 11 تریک نوں سارے ویر آیو 86 گرالے، اور ایہہ سوچ کے ویر آیو کہ آپاں ساریاں نے ماکھے جٹ دے گھر والیاں نوں، اوہدے ماپیاں نوں کچھ نہ کچھ ویرے جنا جوگے ہیگے آ، سارے اپنا اپنا یوگدان پاؤن گے، اپنا اپنا حصہ پاؤن گے۔ اور ساڈی ساری کمیٹی ولوں اچیچے طور تے سردار ذوالقرنین ڈوگر نبیاں والا سردار، اوہدے ولوں لالا بردرز نوں انویٹیشن ہے۔ لالا بردرز، تسیں ضرور جانا ہے۔ 86 گرالے ماکھا جٹ بینیفٹ میچ کروان جا رہے آ اور سارے ویرے آیو 86 گرالے۔ اور ایہہ گل فیر میں اک واری کہہ رہیا کہ سارے مائی بھائی ایہہ سوچ کے آیو کہ آپاں ماکھے جٹ دے والدین نوں، اوہدے ماپیاں نوں جو جو حصہ پا سکدے ویرے پاؤنا۔ 10 لکھ دے نال ہو 1 لکھ روپیہ لالا بردرز میانی والے، لالا واحد کمبوہ USA والے، لالا واحد کمبوہ USA، تاڑیاں مار دو ویرے، ایہناں ولوں 1 لکھ دا اعلان ہو گیا لالا USA والے اوہناں ولوں۔ اور سارے ویر ضرور آیو، انشاءاللہ ملاں گے، ٹاپ دیاں ٹیماں ہون گیاں۔ 1 لکھ روپیہ چودھری عمران کمبوہ UK والے، چودھری، یار تاڑیاں مار دو، چودھری عمران کمبوہ UK والے، 1 لکھ اوہناں ولوں، 1 لکھ لالا واحد کمبوہ USA والے اوہناں ولوں ہوؤگا۔ میں وی انشاءاللہ اوتھے پجوں گا۔ ٹاپ دیاں ٹیماں ہون گیاں، سارے ویر ضرور آیو۔ Thank you very much. 12 تریک نوں چلوں جیہڑا میچ بھانیاں دا، لکھ روپیہ حاجی موسیکیاں ولوں، حاجی اوہناں نوں۔ ماکھے جٹ واسطے 12 تریک نوں جیہڑا میاں چنوں میچ ہو رہیا، اوہدے وچ بابا موسیٰ گجر کے، یعنی حاجی آصف گجر کے ولوں، لکھ اوہناں ولوں، لکھ ڈاکٹر مبشر سبحانی گجر ہوناں ولوں وی۔ ماکھے the family واسطے 12 تریک نوں وڈا میچ ہو رہیا میاں چنوں۔ ڈاکٹر مبشر سبحانی گجر ہوناں ولوں 1 لکھ روپیہ اور 1 لکھ روپیہ حاجی آصف گجر کے ٹبر ولوں۔ بہت زیادہ شکریہ جی، ایہہ نیکی دی توفیق رب سب نوں نہیں دیندا۔ جیوندے وسدے رہو تسیں سارے۔ میچ نال جڑو۔ ریڈ تے بھائی ایس ویلے جی بالی جٹ فیر میدان دے وچ۔ چل ہاں جٹا چک دے پھٹا۔ بالی جٹ جیویں جٹ شٹالے دیاں کرماں مندا ہوندا آ، پوچھ پوچھ کے، سوچ سوچ کے رکھدا ہے قدم۔ جناب عرب خان جی شکریہ، اور شیخ فیضان صاحب، رانا حمزہ صاحب، طیب جٹ صاحب، ایوب جٹ صاحب اور علی بھائی ہوناں دا اچیچے طور تے شکریہ، جانی کمبوہ اور انصار کمبوہ صاحب جی بہت زیادہ شکریہ، اور عبداللہ کمبوہ، انور خان پٹھان۔ آ دیکھ ٹائم چک لیا ہوا دے وچ۔ ہیلو۔ آہ دیکھ ہویا موہرے ایس ٹائم، ہاں، بندے شاہ رائل بیلجیم BRB۔ چل حاجی بٹ، استاد عدنان ہونی لائیو جڑ گئے، دیکھ استاد عدنان دبئی ہڈی جوڑ والے، اور پوائنٹ ایس ٹائم ہویا ریڈر دا جی۔ اج دے ویرے پوائنٹ جوڑے، آ کے اپنا نام لے جے۔ فانا فوجی جی آؤ اور آ کے اپنا ستکار لؤ جی۔ آ گیا حسنین طیب میدان دے وچ۔ چل ہاں حسنین طیب، ایس ٹائم کمانڈو چھٹے تیر تراک کردا ہویا حملہ ویریاں دی چھاؤنی تے۔ آ موہرے چار جاپھی اے، تیار بر تیار جاپھی عمران سرپنچ، دیکھ کجھ کر کے وکھاؤنا پینا۔ آ دے پریس ماریا، ریورس گیئر لایا۔ آ بھج پوری اے منڈے دی، پوائنٹ the وادھا کردا ہویا ایس ٹائم حسنین طیب۔ پوائنٹ حسنین طیب دا ہویا اے۔ مالن شاہ کبڈی کلب، چودھری فاروق رائی صاحب جی شکریہ۔ اگلی گل کرے گا بلال۔ فیر ریڈ تے کہندے آ پلائیڈ فار گڈی آ گئی اے۔ آ موہرے کہندے زبیر، زبیر ہو گیا 51 سجادہ ولوں، پر ویکھاں گے چودھری رفاقت رائی مالن شاہ والا، استاد کاکا گجر پت پنجاب دا، اوہناں دا کلب۔ ایس سمیں بئی فائنل میچ دیاں ٹیماں گراؤنڈ چ انٹر ہون لگیاں۔ تماشائیاں اگے ریکویسٹ آ بئی، اپنی جگہ نہیں چھڈنی، پیر نہیں چھڈنے بئی۔ آ ریڈ تے کہندے ایس سمیں آ ایدھر دیکھ بئی، 51 سجادہ ولوں منڈا لگا ہویا اے، پر ویکھاں گے کی بندا، کی بندا عمران سرپنچ۔ پر پوائنٹ ہو گیا ایس سمیں کہندے بئی دھاوی دا پوائنٹ ہو گیا۔ تگڑے انک دا کیتا وادھا۔ ریڈ تے سردار عثمان ڈوگر، ڈوگر دا بول دتا دھاوا۔ چار سٹاپر، استاد نثار جٹ، عامر تھانیدار، استاد آصف جٹ صاحب، 4712 لالے بھائی۔ ایدھر دیکھ، آئے ہائے، ڈوگر دی چڑھائی اے بھائی، آ ڈوگر دی چڑھائی اے۔ ویکھاں گے بھائی استاد اعجاز پارس، جنہاں دے بھائی سیوا تھلے اج میانی دی دھرتی تے بولن دا موقع ملیا۔ استاد پارس صاحب جی، اوہناں دی سیوا دے تھلے اج آ چودھری عمران کمبوہ UK والے، اوہناں ولوں ساڈے نال 5-5 ہزار روپے دی مان سیوا۔ عادل شاما ڈھلوں، آ فخری لگا ای، لے سکھی ویر، فخری لگا ای۔ آؤ دیکھ کیتے ہوئے چکے جام، راہ ڈک کے کھلو گیا میرا، نی سوہنا منڈا رندھاویاں دا، کاشی سدھو صاحب۔ آ دیکھو پوائنٹ فخر رندھاوے دا، پوائنٹ ہو گیا جی صاحب مالن شاہ کبڈی کلب دا۔ اور یار ٹیماں فائنل آ جاؤ گراؤنڈ دے وچ، بڑی مہربانی جی۔ فائنل میچ دیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ رائل کنگ USA اور بندے شاہ رائل بیلجیم فیضان سینڈو۔ آ دے ٹٹ کے لگا، لیکن پوائنٹ ایس ٹائم جوڑدا پوائنٹ ہویا جی ڈوگر دا۔ اور شکریہ جی بھائی عمران صاحب UK والے، اوہناں ولوں ساڈے واسطے ستکار آیا 5-5 ہزار روپیہ۔ اور جناب امیر حسن گجر صاحب جی، اوہناں ولوں ساڈے واسطے 5-5 ہزار روپیہ ستکار دا شکریہ، حوصلہ افزائی دا شکریہ جی۔ حسنین طیب فیر میدان دے وچ دیکھ، جھوٹے جنی جان اے ایس ٹائم۔ حسنین طیب لا لا ذرا زور، یا ڈوگر لگ گیا، ہو گیا مس کے موہرے۔ آ پوائنٹ ہویا جی حسنین طیب دا۔ اور اگلی گل کرے گا میرا پیر بھائی بلال۔ بئی جیہڑا وی جاپھی جپھا لاوے، بئی چودھری امیر حسن گجر صاحب اے، اوہناں کولوں انعام لئی جانا جیہڑا وی جاپھی جپھا مارے۔ ایدھر دیکھ، کبڈی دے عشق آلیاں وی بئی پوری دنیا تے گاہ جیہا پایا ہویا اے۔ بئی چودھری عبدالرحمن گجر اے، چودھری طاہر گجر اے، بئی ایہناں وی کہندے پوری دنیا تے گاہ جیہا پایا ہویا اے۔ چودھری، ایدھر دیکھ، آ فیر منڈا کہندے رانا زیبی، چڑھدا سورج اے، رانا زیبی چڑھدا سورج اے۔ آ بئی ایدھروں آن کے انعام لے جا، جیہڑے جاپھی نے جپھا لایا، آن کے انعام لے جا۔ ایدھر آ جا، چودھری امیر حسن گجر اے، آن کے بئی انعام لے جا۔ سردار عثمان ڈوگر اے، جے توں ریڈ کلیئر کردا تیرے لئی وی انعام ہوئے گا۔ چودھری عمران کمبوہ UK والے، چودھری امیر حسن گجر اے، اوہناں ولوں تیرے لئی انعام ہوئے گا۔ آ ایدھر دیکھ، سردار عثمان ڈوگر، آ فلائنگ ہارس بندا ہویا۔ سردار عثمان ڈوگر، آصف جٹ، سب انسپکٹر آ جا ایدھر، سردار عثمان ڈوگر آ جا۔ ساڈے چیف آرگنائزر لالا واجد کمبوہ USA والے، اوہناں ولوں مان سنمان اے۔ دو ساڈے اوہ بائی جنہاں توں بناں ایہہ ساڈا ایونٹ نہیں ہوندا۔ پہلے عبدالرحمن گجر آ ویرے، کبڈی دا عشق اے۔ عبدالرحمن گجر، آ جا، تیرا مان سنمان آ لالا واجد کمبوہ یو ایس اے والے، اوہناں ولوں۔ عبدالرحمن گجر کتھے اے میری جان؟ آ جا، آ جا عبدالرحمن گجر، آ جا۔ لالا واجد کمبوہ، آ جاؤ میرے کولے۔ ہاں جی، سبحانیاں دے میاں چنوں والے کپ تے حاجی آصف گجر ولوں اور ڈاکٹر مبشر سبحانی گجر، چودھری مظفر سبحانی گجر، چودھری مظہر سبحانی گجر ہوراں ولوں ہونڈا 125۔ آصف شیرا، چودھری حماد لاہور والے، آصف شیرے ولوں وی اے، ٹھیک اے شیرا جی، ٹھیک ہو گیا۔ 125 جھوٹا۔ حاجی آصف صاحب، حاجی آصف صاحب، بھائی آصف شیرے ولوں وی اے۔ ہاں جی، ہاں جی، ڈاکٹر صاحب کہندے ہاں جی، ٹھیک اے۔ عبدالرحمن گجر ایتھے آ، مان سنمان آ تیرا۔ اور چودھری فریاد جٹ صاحب، ایدھر آؤ۔ کتھے اے مچھاں والا؟ مچھاں والا کتھے؟ مچھاں والے چل آ جا۔ چودھری فریاد جٹ دا وی مان سنمان اے۔ چودھری فریاد جٹ صاحب، اودھر آؤ۔ 30,000 روپئیے نال مان سنمان۔ چودھری فریاد جٹ، ایئر فورس دے کوچ، ساڈے چیمپیئن کوچ اور ساڈے ہمیشہ ہر ایونٹ دے وچ لالا واجد کمبوہ یو ایس اے، لالا ماجد کمبوہ یو ایس اے، لالا حمزہ کمبوہ، لالا شاہد کمبوہ، لالا زاہد کمبوہ اور لالا واحد کمبوہ بہت ہی زیادہ مان محسوس کردے اس گل تے کہ چودھری فریاد جٹ صاحب نے ہمیشہ ساڈا ستکار کیتا۔ 30,000 روپے نال مان سنمان اے۔ لالا برادرز، میانی، ڈاکٹر عبدالرشید کمبوہ مرحوم، اوہدے صاحبزادیاں ولوں، اوہناں دے پورے پروار ولوں چودھری فریاد جٹ دا مان سنمان۔ ہن عبدالرحمن گجر دا مان سنمان۔ عبدالرحمن گجر، بیبا گجر اپنا دوست، ایسا بے غرض یار جیہنوں نہ کوئی طمع، نہ لالچ، نہ لوبھ، صرف پیار کرنا جاندا، پیار ونڈنا جاندا۔ جناب چودھری گجر صاحب دا وی مان سنمان، لالا واجد کمبوہ یو ایس اے والے چیف آرگنائزر اوہناں ولوں۔ اور جناب اماناں سماناں دے اعلان واہوا میں کرتے آ، ہن میرا سمان سمان فائنل چ ہوؤگا۔ پہلا انعام جیہڑا چودھری طاہر نواز کمبوہ بیری، کینیڈا توں میرا شہزادہ ویر، اوہناں ولوں 4 لکھ روپیہ پہلا انعام۔ اور دوجا انعام ساڈے پٹھاناں ولوں، ساجد خان پٹھاناں ولوں اور احمد محمود خان صاحب، اور 3.5 لکھ روپیہ ساڈے چودھری عمران کمبوہ یو کے ولوں، اور لکھ میرا، ایہہ تے ویرے 4.5، 5، 6، 7، 8، 10 لکھ بن جاندا۔ اور ویرے سارے اک اعلان وی سن لو۔ 14 تاریخ نوں محفل میلاد اپنے والدین دے ایصال ثواب واسطے کرا رہے چودھری عمران کمبوہ یو کے والے، 14 تاریخ نوں بعد از نماز عشاء، جیہدے وچ ڈاکٹر مصباحی صاحب، معروف عالم دین ڈاکٹر مصباحی صاحب شرکت فرما رہے آ اور ڈاکٹر سلمان مصباحی صاحب، مشہور عالم دین، اوہ محفل میلاد چ تشریف لے کے آ رہے اور تن عمرے دے ٹکٹ اوتھے دتے جان گے۔ چودھری عمران کمبوہ یو کے والے اپنے والدین دے ایصال ثواب لئی جیہڑا محفل میلاد کرا رہے، ڈاکٹر سلمان مصباحی صاحب اوہ چ خطاب فرماؤن گے اور تن عمرے دے ٹکٹ وی اوہ چ انشاءاللہ دتے جان گے۔ اور میرا بہت ہی سوہنا یار، جیہدے تے رب دی سونہہ مینوں سچی مچی مان ہوندا۔ کدے کدے میں سوچدا میں انجینئر بلال گجر ہوندا، پر ہو نہیں سکدا، کیونکہ ایہہ انکھی پتر لاڈلا تاں ایہہ دھرتی دا مان، ایہہ انکھی پتر لاڈلا تاں ایہہ دھرتی دا مان، ایہہ شملہ پیو دی پگ دا تاں ماں دے سر دی شان۔ پت جمیا ماں نے سورما، جیہدی سب توں وکھری دکھ، ایہہ جاپدا وچ میداناں دے کلا وی جیویں لکھ۔ اور اوہدے سوہنے یار میاں حمزہ، سعود اکرم، رانا عبداللہ، احسن جانی، چودھری بلال گجر انجینئر، ایہدے یار وی ایہدے ورگے ہونے نا، نوجوان رہنما، سوجھوان رہنما۔ ساڈے فائنل اس توں بعد انشاءاللہ سٹارٹ ہون جا رہیا جیہڑا وی آئی پی دا، اوہدے پروموٹر کاپیاں لے کے آ گئے، مرزا مجاہد صاحب ہونی، ملک احمد تھہیم ہونی۔ اور دوئی ٹیم ہے رائل کنگ یو ایس اے، بھائی شبا تھیاڑا، تیجی کالوں ہوناں دی ٹیم، علی وینس ہوناں دی ٹیم ہے۔ فائنل دیاں ٹیماں نوں، مرزا مجاہد صاحب، اپنیاں ٹیماں نوں کہو ذرا آ جاؤ گراؤنڈ دے وچ چھیتی۔ میاں زاہد میرا بھائی سعودیہ توں آیا، اچیچے طور تے ملک راشد دے جپھیاں تے بلے بلے کراؤن والا مہر فہد بحرین والا، اور ساڈا لالا ماجد کمبوہ یو ایس اے والا۔ لائیو نظارے لیندا ہویا لالا ماجد کمبوہ، USA، اور لالا حمزہ کمبوہ ڈیری فارم والے USA توں۔ جناب، اوہناں دیاں محبتاں دے نال۔ لالا ماجد کمبوہ، بہت زیادہ مس کر رہے تینوں۔ نہ تے کوئی شرارتاں کرن ڈیا گراؤنڈ دے وچ، نہ کوئی رونق لاؤن ڈیا۔ رنگا وی تینوں بہت زیادہ مس کر رہیا۔ رنگے، مس کر رہیا ماجد نوں؟ ہاں، رنگا وی بہت زیادہ مس کر رہیا۔ لالا ماجد کمبوہ USA والے ساڈے، ساڈی رونق اے، اللہ پاک سلامت رکھے ساڈے بھائی نوں، حال مقیم USA، اور لالا حمزہ کمبوہ ڈیری فارم والے۔ اور ساڈے UK توں ساڈے چوہدری عمران کمبوہ UK والے، اوہناں دے سارے بھائی لائیو نظارے لیندے ہوئے۔ چوہدری قربان کمبوہ البدر ہوٹل والے، جناب محبتاں۔ چوہدری عمران کمبوہ، چوہدری عرفان کمبوہ صاحب UK، Chaudhry رضوان کمبوہ UK والے۔ BRB والیو آ جاؤ وی، BRB والیو آ جاؤ، رائل کنگ USA وی آ جاؤ۔ آ جاؤ جی، آ جاؤ، ٹیم آ جاؤ گراؤنڈ دے وچ۔ ہاں جی، آ گئی جی BRB دی ٹیم فائنل واسطے آ گئی گراؤنڈ چ۔ رستہ دیو جی گیٹ تے، جنہاں دیاں ڈیوٹیاں نا، رستہ بناؤ۔ سجاداں دی ٹیم جت گئی جی، شیرِ پنجاب سجاداں، اشفاق شیردل دی ٹیم 1 پوائنٹ توں جت گئی۔ عقیل انصاری، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ میرے USA والیو آ جاؤ، تسیں وی آ جاؤ۔ مرزا مجاہد صاحب آ جاؤ گراؤنڈ چ۔ یار، آہ جیہڑے کھڑے ہوئے، حاشر بھائی فرام 202 بھائی والا، ویلکم میری جان، میرا ویر حاشر صاحب، چوہدری حاشر صاحب، ویلکم کردے آں تہانوں۔ ویرے، جتھے جتھے بیٹھے آ، بیٹھے رہو، کھڑے نہ ہووو، میچ دا۔ BRB inter ہو رہی اے گراؤنڈ دے وچ، یار رستہ کلیئر کر دیو۔ چوہدری وقاص حمید آف اسلام آباد، صابر علی انصاری صاحب، وقاص حمید صاحب اسلام آباد، چوہدری رمضان کمبوہ، رمضان بلڈنگ مٹیریل سٹور میانی۔ ماسٹر آصف صاحب، بہت بہت زیادہ شکریہ آل آف you. ہاں، چوہدری شان کمبوہ، صدر انجمن تاجران موٹر مارکیٹ، چوہدری شان کمبوہ، ملائیشیا، حال مقیم ملائیشیا۔ چوہدری عاطف گجر، موٹر مارکیٹ والے، بہت بہت زیادہ شکریہ ویرے تہاڈا۔ اور چوہدری شان کمبوہ، صدر انجمن تاجران موٹر مارکیٹ فیصل آباد، حال مقیم ملائیشیا، چوہدری شان کمبوہ جی شکریہ۔ چوہدری وقاص حمید صاحب اسلام آباد، صابر علی انصاری صاحب، ماسٹر آصف صاحب اور چوہدری رمضان کمبوہ، رمضان بلڈنگ مٹیریل سٹور 247 میانی۔ فائنل دی ٹیم آ گئی اے ویرے۔ آہ سیلفیاں سلفیاں والے سارے سیلفش باہر نکلو۔ مطلوب بٹ، چلو میرا پت ہن باہر چلو۔ مطلوب بٹ، چلو میرا بیٹا باہر چلو ہن۔ اچھا ویرے، آہ سیکیورٹی والے جیہڑے آ نا، او بھائی سیکیورٹی والے، ساڈے مقدر ایہو جیہے آ، نہ ساڈی پولیس ساڈے کم آؤندی آ، تے جے سیکیورٹی والے سد لینے، اوہ وی نہیں ساڈے کم آؤندے۔ آہ ساریاں نوں لائن توں پچھے کرو۔ بھا جی، مینوں تاں نہ مارن آؤ۔ آہ بندے پچھے پچھے کرو نا سارے۔ لائن توں 2-2 فٹ پچھے کرو۔ ہر بندہ لائن توں 2 فٹ پچھے ہو جاؤ۔ ہر بندہ لائن توں 2 فٹ پچھے ہو جائے، نہیں تے میں وسیم راجے نوں گھل دینا جے تہاڈے ول نوں۔ فیر وسیم راجے دے غصے دا تہانوں پتہ ہی آ۔ جناب انجینئر چوہدری بلال گجر صاحب، نوجوان سیاسی سماجی رہنما چوہدری بلال گجر صاحب۔ یار، 2-2 فٹ آپے ای گراؤنڈ اے نا، لائن توں پچھے ہو جاؤ۔ ویرے، کدے کدے بندے نوں ویسے وی سمجھ آنا چاہیدا۔ سوہنے ویر، ہو جاؤ 2-2 فٹ پچھے، کوئی فرق نہیں پینا ویرے۔ آپاں میچ سواد نال دیکھ لاں گے، ہے نا۔ اللہ تینوں زندگی دیوے، شکریہ۔ تسیں بھا جی آ کے دیکھ لو پہلوں۔ صدقے جاواں تیرے حسن توں۔ کاکا مالن شاہ والا اپنا انعام لے جاوے آ کے۔ جناب کبڈی شان پنجابیاں دی راجہ بشارت صاحب، چوہدری آصف ورک، سمارٹ جیہا منڈا، امجد خان، مرزا صغیر جرال، بابا منور، ایہہ وی شہزادہ ای گروپ اے، اللہ دی قسم۔ آصف ورک صاحب آؤن گے ایدھر نوں کہ نہیں؟ راجہ بشارت صاحب تے آئے آ، مینوں پتہ۔ لالا جانی، ملک عثمان اور ظہیر مغل جی، بہت زیادہ شکریہ ویرے۔ چوہدری عاشر صاحب والا، چوہدری عاشر صاحب، بہت زیادہ ویلکم۔ اپنے پیسے لے لا لالیاں کولوں۔ چوہدری رفاقت ارائیں، مالن شاہ والا اور کاکا۔ آہ لو، دیکھ لو جی، کاکا پت پنجاب دا مالن شاہ والا۔ میں ہتھ لا لئے، میرے ہتھاں چ رہ جانے آ۔ ہاں جی، مالن شاہ دی ٹیم نوں وی پورا مان ستمان اور سجاداں والی ٹیم، شیر پنجاب اشفاق شیر دل دی ٹیم نوں وی پورا صدقہ۔ لالا جی، لو you ہے تہاڈا بس۔ وسیم راجے نوں وی محبت بہت زیادہ۔ آ جاؤ جی، بی are Mirza مجاہد صاحب، بلال بندیشہ، ناصر پاشا، عاطف یعقوب چیمہ، حاجی عباس چیمہ، طاہر گم ایڈمنٹن کینیڈا، جناب ساڈے آصف ورک صاحب، سوجاں والا جٹ، بلال بندیشہ، ملک احمد تھیم جی، حمزہ بندیشہ آ گئے ٹیم لے کے بی are be دی، چوہدری شہباز علی بندیشہ صاحب، حمزہ بندیشہ جی، چاچا ناصر پاشا، حاجی عباس چیمہ جی، اوہ وی آ گئے، اور میاں زاہد سعودیہ والا، میرا شہزادہ ویر آ گیا، ٹیم لے کے آ گیا۔ جناب مرزا مجاہد صاحب، الحرم فائبر گلاس، مین سردار بائی پاس چوک والے، بلا کاواں، بلا کاواں، ارے آ۔ ماجد، لالا ماجد کمبوہ کہندا کہ بلا کاواں نہیں مینوں سویر دا نظر آیا۔ عبدالرحمان، ذرا زوم کریو۔ استاد ندیم، زوم کریں۔ لالا ماجد کمبوہ سویر دا بلے کاوے توں اداس ہویا، کہندا بلا کاواں نہیں مینوں لائیو دکھایا۔ آئی بلا کاواں۔ دیکھ لا، مچھ بھاری کیتی آ تھوڑی جیہی اگے نالوں، اور صحت ہور وی کمزور ہوئی آ۔ ہاں، لالا ماجد کمبوہ یو ایس اے والے لائیو نظارے لیندے آ۔ لالا حمزہ کمبوہ ڈیری فارم والے، اوہ وی لائیو نظارے لے رہے آ۔ لالا حسین کمبوہ، لالا سیف کمبوہ، لالا طلحہ کمبوہ، لالا مبشر کمبوہ، رانا عاطف، لالا احمر کمبوہ جی، ساریاں ویراں دا بہت بہت زیادہ شکریہ۔ لو you وڈا ٹرک بھر کے۔ عبیداللہ راجپوت آ گیا۔ او ویرے باہر ہو جاؤ، باہر ہو جاؤ۔ Welcome, welcome. بائی جیہڑا دا آ جیہڑے لائن تے آ نا، 2-2 فٹ پچھے ہووو۔ فائنل ہون لگا سٹارٹ۔ حمزہ بندیشہ، اک کوچ رہنا، یا توں یا تیرا پاپا، ایہہ سوچ لا۔ میاں زاہد سعودیہ والے، مہر فہد بحرین والے۔ جناب، میرا ویر میاں زاہد سعودیہ اور مہر فہد بحرین۔ شان کمبوہ، بیٹھ جا میرا ویر، توں صدر موٹر مارکیٹ دا، ایتھے کسے نے نہیں پچھنا۔ بہہ جا میرا ویر، سٹ نہ لوا لئیں۔ صدر موٹر مارکیٹ، حال مقیم ملائیشیا، چودھری شان کمبوہ صاحب دا سواگت ہے۔ لو جی، رائل کنگ USA وی آ رہی ہے گراؤنڈ دے وچ۔ وسیم کمبوہ آ گیا، چاچا عاشق کمبوہ بس والا دا صاحبزادہ، اور بلا بھٹی پکا کینیڈا والا لائیو نظارے لیندا ہے۔ بلا بھٹی پکا کینیڈا والا لائیو نظارے لے رہیا ہے۔ آ جا وی، آ گیا کاشی مٹھا آ گیا، شہباز ایلا آ گیا، ساڈے سپر سٹار کھڈاری پیر امر شاہ جی۔ پیر امر شاہ جی، بسم اللہ۔ پیر امر شاہ جی، جی آیاں نوں۔ لو جی، آ گئی ٹیم، مانی رجانے والا وی آ گیا۔ بسم اللہ جی، بسم اللہ۔ آ گئی ٹیم ساری جی پئی آ۔ ایہہ چودھری شہباز علی بندیشے the record ہے، ہمیشہ گراؤنڈ چ وی پہلے آؤنا، گراؤنڈ چ وی، اور ٹائم نال ہمیشہ آؤنا۔ آ مکھن کہندا ہوندا، سانوں 2-2 گھنٹے پہلے رجا کے گراؤنڈ چ بٹھا دیندا ہوندا۔ آ جاؤ، آ جاؤ بئی۔ کاکا جٹ ہے، کاکا جٹ استاد گامی دا شاگرد ہے، BRB دا شیر، استاد گامی دا شاگرد کاکا جٹ۔ جناب محمد عبداللہ کمبوہ، میرا بھتیج ساڈا، عبداللہ کمبوہ، ساڈا بھتیج، بہت زیادہ شکریہ۔ لو جی، ٹیم آ گئی ہے گراؤنڈ دے وچ۔ اک دو نظم دے ٹوٹے، مرزا مجاہد صاحب، کہ میں پنجابی ہاں اوئے لوکو، میں پنجابی ہاں۔ نا جی، ٹیم گراؤنڈ چ انٹر ہو رہی، پہلے گراؤنڈ ٹیم انٹر کرا لئیے۔ لالا اکرم کمبوہ صاحب ٹیم لے کے آ گئے، رائل کنگ USA، بھا جی شبا تھیاڑا، تیجی کالو ہونی، اوہناں دی ٹیم ہے۔ اوہ آ گیا فوجی ذوالفقار دا کمبوہ دا پت، علی ظفر کمبوہ، پرنس آف کبڈی، علی ظفر کمبوہ۔ استاد عمران بھایا جٹ، میں صدقے جاواں، صدقے جاواں، اج آئی فون 16 پرو میکس۔ ایہہ ساڈا سالانہ عرس مبارک ہوندا جیہڑا سید محمد علی شاہ رحمت اللہ علیہ، سید فتح محمد شاہ رحمت اللہ علیہ، ایہناں دے ایسے عرس دے سلسلے دے وچ 11 تاریخ نوں ٹوچن ہونا ہے، جیہدے مہمان خصوصی چودھری عمران کمبوہ UK والے۔ ست ویر آ UK دے وچ، ست بھرا UK دے وچ، اللہ پاک ایہناں نوں چڑھدی کلا چ رکھے۔ بھائی جی، سارے نوٹ کر لو۔ ہاں جی، مامے وی تاں کزن وی، ایہہ مامے بھانجے رل کے۔ چودھری عمران کمبوہ UK والا مہمان خصوصی ہونا۔ باجوہ صاحب، بسم اللہ۔ 470 جیہڑا ٹورنامنٹ ہونا ہے، عثمان گجر میموریل کبڈی ٹورنامنٹ، باجوہ الیکٹرک آٹوز کمپنی والے، میرا شہزادہ ویر باجوہ صاحب ولوں الیکٹرک 125 تے الیکٹرک سکوٹیاں بیسٹو دیاں دتیاں جانیاں۔ جناب، عثمان گجر میموریل کبڈی کپ 470، جیہڑا عبدالرحمن گجر چیف آرگنائزر ہے، طاہر گجر مچھاں والا، اوہدے وچ باجوہ صاحب ولوں، باجوہ الیکٹرک آٹوز کمپنی ولوں 125 الیکٹرک اور سکوٹیاں دتیاں جانیاں بیسٹو دیاں۔ یار، آہ سیلفیاں والے باہر کڈھ دیو مہربانی کر کے۔ عبیداللہ، سکیورٹی والے کتھے؟ عبیداللہ راجپوت، توں نا یار کھیڈ، توں گھر چلے جا۔ عبیداللہ راجپوت، بیٹا میک اپ کر کے آ، توں پچھانیا نہ جاویں، جا۔ یار، لائن توں 2-2 فٹ پچھے ہو جاؤ، فائنل کرائیے۔ چودھری فیصل جٹ قادرآباد والے، چودھری قربان کمبوہ یو کے والے، اوہناں دے بیسٹ فرینڈ البدر ہوٹل والیاں دے، چودھری فیصل جٹ قادر آباد والے۔ Nice to see you, sir. بہت ودھیا لگا۔ چودھری فیصل جٹ صاحب قادر آباد والے، چودھری قربان کمبوہ یو کے، البدر ہوٹل والے، اوہناں دے فاسٹ فرینڈ، گوڑھے یار۔ چودھری فخر یو کے والے، علی پٹھان جناب ہے، چودھری فخر یو کے والے۔ اچھا یار، ساڈی آرگنائزراں ولوں اعلان ہے کہ جیہڑے بندے ہن اندر آ گئے آ نا، تے جے اوہ 2 فٹ پچھے نہ ہوئے نا ویرے، فیر دوئی طرح کڈھنا۔ ہن لائیو جا رہیا، پوری دنیا دیکھ رہی ہے۔ میں اوہ گلاں نہیں کر سکدا جیہڑیاں ایہناں میرے کن چ دسیاں۔ اوہ دسوں گا نا تے ایہناں دے چینل وی بند ہو جانے آ، مینوں وی لوکاں سدنوں ہٹ جانا۔ بہہ ہی جاؤ، رب دا ناں، جے دنیا تے آ ہی گئے جے تے بہہ جاؤ، بہہ جاؤ۔ صدقے جاواں، بہہ جا میرا پت، بہہ جا میرا وی پت، مہربانی کر کے۔ 2-2 فٹ پچھے ہو جاؤ سارے۔ چل ویرے، باہر ہو جاؤ ہن باہر۔ ارے آ توں۔ علی پٹھان، عبیداللہ راجپوت دا یار سوہنا، اوہدے واسطے کہ سر سٹ وڈیاں دی گل سدا منی دی، جواک دی تاں رن دی آکڑ نہیں او بھنی دی۔ پارس کدے بدنسلے نوں یار نہیں بنائی دا۔ دی۔ ویرے، 2-2 فٹ پچھے ہو جاؤ لائن توں سارے۔ چودھری فریاد جٹ صاحب، ایدھر آؤ، تہاڈا ہور۔ چودھری عمران کمبوہ یو کے والے، 10,000 روپے نال مان سنمان اوہناں ولوں اور لالیاں ولوں وی 30,000 روپے نال۔ چودھری فریاد جٹ صاحب بندہ خالص ہووے، محبتاں کرن والا ہووے، اور جیہڑی ایہہ صلح کرائی ہے چونہہ کلباں دی، اوہدے وچ لالیاں دے نال پوری بانہہ لائی ہے، پوری ٹیک لائی ہے اور پوری ہمت نال جڑے رہے آ چودھری فریاد جٹ صاحب۔ جیہڑا لالا برادرز آف میانی، ایہناں نے چونہہ پاکستان دے وڈے کلباں دی صلح کرا کے ایہہ سیزن دا پہلا کامیاب ایونٹ ہے۔ لالا جی، تہانوں ایڈوانس مبارکباد ہے، سارے لالا برادرز نوں۔ ایہہ تہاڈا جیہڑا بلڈ پریشر ہائی لو ہوندا رہیا، ہن نارمل ہو جانا چاہیدا۔ ہو گیا؟ چلو شکر اللہ۔ چودھری طاہر نواز کمبوہ صاحب، بلڈ پریشر دیاں گولیاں تے تسیں وی لے کے آئے ہونے آ۔ لالیاں دا بڑا اتے تھلے ہویا پریشر، بلڈ پریشر، مینوں پتا۔ چودھری لیاقت گل چیئرمین صاحب ساڈے بزرگ ہے، وڈے ہے، نال بے انتہا محبت۔ چودھری مبشر سبحانی گجر صاحب، حضور ایدھر آؤ، گراؤنڈ چ آؤ ذرا۔ چودھری مظفر سبحانی گجر، ساڈے president Pakistan community in New York, USA، چودھری مظہر سبحانی گجر صاحب، اوہناں دے بھائی ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، حاجی آصف گجر صاحب آؤ۔ حاجی آصف گجر صاحب، موسیٰ گجر کبڈی کپ آ گیا۔ لالا واجد کمبوہ یو ایس اے والے، لالا جی ایدھر آؤ۔ لالا جی آ جاؤ۔ ڈاکٹر صاحب نوں آہ یادگاری شیلڈ سوینیئر پیش کیتا جا رہیا۔ آ جاؤ لالا جی، لالا واجد کمبوہ یو ایس اے والے، لالا جی آؤ۔ ہاں، ایہہ ہر واری ایتھے چھڈ جاندے شیلڈ، اج نہیں چھڈن دینی۔ ہاں، واجد صاحب ایتھے آؤ نال۔ حاجی آصف گجر صاحب، ڈاکٹر مبشر سبحانی گجر، موسیٰ گجر کبڈی کپ جیہڑا ہوندا، حاجی صاحب، اوہ وی اک چوٹی دا ہی کپ ہوندا۔ ڈاکٹر صاحب، سہرا تہاڈے سر، رب سوہنا تہانوں چڑھدی کلا چ رکھے۔ جناب لالا واجد کمبوہ یو ایس اے والے، ساڈے لالا ماجد کمبوہ یو ایس اے والے، لالا حمزہ کمبوہ ڈیری فارم یو ایس اے والے، ساڈے لالا زاہد کمبوہ، لالا واحد کمبوہ، لالا شاہد کمبوہ ہوناں ولوں ایہہ ستکار ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب واسطے۔ عبداللہ آ جا یار۔ چودھری شہزاد گجر صاحب میاں چنوں توں، چودھری غلام مصطفیٰ گجر صاحب میاں چنوں توں، حافظ عمران گجر صاحب میاں چنوں توں، آصف شیرا جی، حاجی آصف گجر صاحب دی وی شیلڈ لے کے آؤ۔ چودھری آصف شیرا نام ہی کافی ہے۔ 100-100 میل تے ماواں بچے سوا دیندیاں چودھری آصف شیرے دا ناں لے کے۔ چودھری عامر عزیز گجر صاحب، ایم این اے، چودھری عامر عزیز گجر صاحب، ایم این اے، بہت زیادہ شکریہ جی۔ لؤ جی، حاجی آصف گجر صاحب دی شیلڈ وی لے آؤ سر۔ یار سیکیورٹی آلیو، اینا کو تاں خیال کرو، آہ جیہڑے سیلفیاں لین لئی وچ آؤن ڈئے، ایہناں نوں تاں ڈک لو۔ اور 2-2 فٹ پچھے ہون دا کہیا سی، اوہ 2-2 فٹ اگے آ گئے۔ صدقے جاواں۔ نہیں ویرے، ایہناں نوں توں کہہ دے، ایہناں نوں ساریاں نوں کہہ دے بہہ جا، ایہناں کھلو جانا۔ ایہناں نوں کہہ کھلو جا، ایہناں بہہ جانا۔ پٹھی قوم آ ساری۔ اج تک سرے کیوں نہیں لگے؟ سرے لگی اج تک ساڈی قوم؟ نہیں نا لگی، ایسے کر کے نہیں لگی۔ عبدالحکیم بھالو گجر اک ایونٹ کرا رہیا عبدالحکیم، جس چ پہلا انعام 4 لکھ، دوآ 3 لکھ اور تیجا 2 لکھ انعام ہوؤ گا۔ 8-9 نومبر نوں، نوٹ کر لو ویرے، سیزن ہو گیا سٹارٹ، دھن دھن ہونی کبڈی آلی ہر پاسے۔ چودھری حارث کمبوہ صاحب، میں اڈیک رہیا تہاڈے کولوں وی چاچو نوں پانی تاں پہنچاؤ نا۔ ہاں جی لالا جی، میچ ذرا چھیتی شروع کرا دیو۔ چودھری حارث کمبوہ صاحب، باپو تیرا ایڈا سوہنا تے ایڈا پیار کرن آلا، توں خیال ای نہیں کردا کسے دا۔ ہیلو، ٹوچن دے مقابلے 11 نوں انشاءاللہ عرس مبارک دے سلسلے چ۔ ٹوچن دے مقابلے عرس مبارک دے سلسلے چ 11 تاریخ۔ ٹوچن دے مقابلے 11 تاریخ نوں عرس مبارک دے سلسلے چ سید محمد علی شاہ رحمت اللہ علیہ، سید فتح محمد شاہ رحمت اللہ علیہ دے سالانہ عرس مبارک دے سلسلے چ 11 تاریخ نوں ٹوچن دے مقابلے ہونے، جس چ مہمان خصوصی ساڈے چودھری محمد عمران کمبوہ یو کے آلے انشاءاللہ ہونے آ۔ اور اک میں اگے محفل میلاد دا اعلان کیتا کہ 14 تاریخ نوں چودھری عمران کمبوہ یو کے آلے اپنے والدین دے ایصال ثواب لئی ڈاکٹر سلمان مصباحی صاحب خطاب فرماؤن گے انشاءاللہ میانی دے وچ، اور تن عمرے دے ٹکٹ دتے جان گے۔ سارے بھائی آیو، ایصال ثواب واسطے میلاد پاک دا اہتمام کیتا گیا۔ آ جاؤ جی، ایتھے ویرے آ جاؤ۔ اوہ ساری تے لائن اوہنے کور کر لئی آ تے بندے دے باہر۔ اچھا یار، اک خاص گل دساں، آہ سارے کبڈی دیکھن آئے آ نا تسیں؟ دیکھن تسیں کبڈی آئے آ تے کبڈی دی گراؤنڈ ساری بند کرتی اے تسیں۔ بلال مالن شاہ والا، اوہ سیکیورٹی آلے یار، تہانوں کہیا لائن توں 2-2 فٹ پچھے کرو بندے۔ لائن تے یار کلیئر کرا لو، مہربانی تہاڈی۔ علی ظفر، اگے آ جا یار۔ او بھرا جی، او یار، اوہناں بھراواں دی محنت ویکھو۔ ایڈے ایڈے وڈے سٹار تہانوں وکھائے، تہاڈی مہربانی اے۔ آہ دارا چھڈ دیو، باقی بہہ جاؤ ایتھے ای۔ دارا چھڈ دیو، بڑی مہربانی اے یار۔ تسیں سارے مہمان جے، دارا چھڈ دیو، بڑی مہربانی آ۔ ایڈے وڈے میچ وکھاؤن ڈئے آ، تھوڑا جیہا خیال کرو یار، کمیٹیاں نال تعاون کریا کرو، بڑی مہربانی آ۔ آدھا آدھا فٹ دائرہ چھڈ کے، دائرہ چھڈ کے بہہ پواں ایتھے۔ جا، تسیں آ گئے جے، بڑی مہربانی آ۔ آ دائرہ چھڈ دیو یار، آ اک اک تھوڑا جیہا نا چپا چپا دائرہ چھڈ کے پچھے بہہ جاؤ، بڑی مہربانی تہاڈی۔ ہیلو۔ او یار، لائناں توں اک فٹ پچھے ہو جاؤ یار۔ سیکیورٹی یار جنی وی اے، ذرا ٹائٹ ہو جائے یار۔ فائنل میچ ہون لگا آ۔ جنے بندے اندر آ گئے، سارے یار باہر کر دیو لائن توں۔ مہربانی یار، اک اک فٹ پچھے ہو جاؤ ویرے لائن توں۔ فائنل میچ ہون لگا سٹارٹ۔ جنگ ہون لگی ویرے جنگ، سانھاں دے بھیڑ ہون لگے آ۔ اور جیہڑے بندے اندر آ گئے لائن دے اتوں، بڑی مہربانی، پرے ہو جاؤ یار۔ بڑی مہربانی، لائن توں اک فٹ پچھے ہو جاؤ یار۔ ایہہ اعلان میرا بندیاں واسطے اے۔ آ جاؤ یار، آ جاؤ، مہربانی۔ سیکیورٹی ذرا ویرے ٹائٹ ہو جے اور آپاں بندے ضرور باہر کڈھ کے فائنل میچ ذرا ٹھٹھ والا آپاں کراؤنا ایہہ۔ رائل کنگ USA اور بندیش شاہ رائل بیلجیم بی۔ سانھاں دے بھیڑ ہون لگے سٹارٹ فائنل دیاں ٹیماں گراؤنڈ دے وچ، اور بندے نہیں ہلے تک باہر گئے جی۔ بندے آپاں باہر کڈھیے اور جانی کمبوہ جی، آ جانی کمبوہ دا ویرے ایونٹ آؤن ڈیا۔ جیہڑے ایہہ میچ کرا رہے میرے بہت پیارے ویر جناب جانی کمبوہ صاحب، رحمان گل صاحب، ایوب جٹ صاحب، طیب جٹ صاحب، انور خان جی، شیخ فضاد صاحب اور صدام گل ہونی اگلے مہینے عبداللہ پل تے تگڑا کبڈی کپ کرا رہے آل اوپن۔ سارے ویرے پجیو اور میلے دے رونق چ وادھا کریو جی۔ آ جاؤ یار، آ جاؤ، بندے گراؤنڈوں باہر آ جاؤ۔ اونی دیر تک میچ نہیں سٹارٹ ہوئے گا جنی دیر تک ایہہ بندے نہیں باہر جان گے۔ جنی دیر تک ایہہ بندے نہیں باہر جاندے، اونی دیر تک فائنل میچ نہیں سٹارٹ ہوئے گا۔ کیمرہ مین لالا واہ صاحب کول آ جاؤ جی۔ جیہڑے تصویراں والے آ، جیہڑے لائیو والے بیٹھے رہو، اور کیمرہ مین جنے تصویراں والے آ۔ رائل کنگ USA by, آ شیٹ دے پچھے آ جاؤ جی، رائل کنگ USA۔ اس توں بعد آئے گی بندیش شاہ رائل بیلجیم۔ بندیش شاہ رائل بیلجیم۔ بھا جی عبید اللہ صاحب جی، آ شیٹ دے پچھے آ جاؤ، مہربانی یار۔ میانی کبڈی کپ جیہڑا ہر سال ہی دھوڑاں پٹدا ایونٹ ہوندا، اوہدا فائنل میچ ڈاکٹر عبدالرشید کمبوہ مرحوم دے پتر ہمیشہ ہی دھن دھن کرائی اے۔ حاجی سیف اللہ صاحب، خالد کمبوہ صاحب، حاجی رانا شویش صاحب، قمر ثقلین کمبوہ، ڈوگر صاحب، چوہدری بلال گجر صاحب، ساریاں سنگتاں دا شکریہ جی۔ سیکیورٹی ذرا ویرے ٹائٹ ہو جاؤ اور آپاں جیہڑا کلب آ گیا گراؤنڈ دے وچ۔ نہ زور چلے تقدیراں تے، تے اپنے وچھڑے چیتے آؤندے جد نظر پوے۔ ہر بندیش شاہ کوثر صاحب اور طاہر غرایا، طاہر گاما اینڈ منٹن اور مرزا مجاہد صاحب اور چوہدری بلال بندیشہ کھنڈی موش اور ملک احمد تھین صاحب اور ملک یاسین صاحب اور آصف ورک، بلال ڈھینڈسا اور سارے پروموٹر دا شکریہ جی۔ ناصر پاشا صاحب، بندیشہ رائل بیلجیم کبڈی کلب دے پروموٹر جنے وی لائیو جڑے آ، ساریاں دا اچیچے طور تے شکریہ جی۔ لو جی، میچ شروع ہون لگا فائنل۔ اک پاسے BRB اے، دوئے پاسے رائل کنگ USA۔ ساڈے فائنل دے ہاف ٹائم دے وچ فائنل دے مہمان خصوصی چوہدری طاہر نواز کمبوہ آف بیری، ٹورنٹو، اونٹاریو دا ببر شیر ساڈے ہاف ٹائم چ گراؤنڈ چ آؤن گے۔ اوہناں دے نال پیر و مرشد آل نبی اولاد علی پیر سید محسن گیلانی صاحب، ساری سادات، خان ساجد خان جی چیئرمین، اوہ وی ہر ٹائم چ گراؤنڈ چ آؤن گے، اور چوہدری عمران کمبوہ یو کے والے۔ اچھا، ہاف ٹائم دے وچ چوہدری صاحب، ہاں جی، محمد علی فضل صاحب، ایہہ وی نال تشریف لے کے آؤن گے۔ جناب محمد علی فضل صاحب، پیر و مرشد اور پیر و مرشد سید محسن گیلانی صاحب، اوہناں دے نال ساری سادات، سید سفید محسن گیلانی جی، سید سمید محسن گیلانی جی اور خان ساجد خان جی اور چوہدری عمران کمبوہ یو کے والے، ایہہ ساڈے ہاف ٹائم چ دوناں ٹیماں نال شیک ہینڈ ہوئے گا، تعارف ہوئے گا۔ تیار ہو جاؤ جی۔ بلال اسلم گل، بلال اسلم گل، تیزی کاہلوں دیکھ آئی، تیرا یار اے، جیہنے سی اے سینٹر بارش کرتی سی اور آئی فوناں دی بارش کرتی سی تیزی کاہلوں نے، اور بھائی اوتھے مل پا کاہلوں نے۔ بھاجی شبے تھیاڑے دے نال پورا موڈھے نال موڈھا لا کے ایس سال کینیڈا دے وچ بلے بلے کرائی اے تیزی کاہلوں نے۔ میچ بھائی جی سٹارٹ کرا لو ذرا مہربانی کر کے۔ بھائی شنابر، آفیشل ہو گئے، فائنل؟ فائنل ٹھیک ہو گئے۔ پروفیسر شنابر صاحب، اصغر علی اچھو، کھالا بدل برانڈ میچ ریفری، فضل حق گجر اور عبدالواحد رندھاوا، ماسٹر ذوالفقار کمبوہ آف میانی، وسیم راجہ will be. مطلوب بٹ، ساڈی سارے آفیشلز فائنل دے۔ مطلوب بٹ ویرے، ڈیوٹیاں کرو اپنیاں میرا پت، سدھے ہو کے، ہے نا۔ لو جی، final, Royal king U S A. لو جی، دوئے پاسے بی are be, Atif یعقوب چیمہ بیلجیم، رانا جاوید کوثر بیلجیم، طاہر گاما ایڈمنٹن کینیڈا، آصف ورک سوجاں والا جٹ اے۔ جناب مرزا مجاہد، the one and only Al-Haram fibre glass and plastic industry, مین صدر بائی پاس چوک، چوہدری محمد بلال، کنڈیاں مچھاں، بلال ڈھینڈسا، ملک احمد تھیم جی، سارے بی are be دے ساڈے پروموٹر جناب پج گئے آ گراؤنڈ دے وچ۔ اور دوئے پاسے تیزی کاہلوں لائیو ہو گیا اور شبہ تھیاڑا جی وی لائیو ہو گئے۔ ویرے، ہن لمٹ رکھنی، اس توں اگے نہ کوئی آوے۔ چوہدری فیصل جٹ صاحب آف قادرآباد، لو you sir. یار، اک گل بار بار آ دیکھو ہن میں، مطلب، آہ بندے جیہڑے آ نا، آہ لین توں، چوہدری عاشر دیکھ لا، سمجھدار بندہ پچھے بیٹھا۔ آہ بندے بھائی تسیں لین تے آ۔ اوہ نکل جاؤ، تہانوں میں چنچل سنگھ سٹ کے آؤنا۔ پچھے ہو جاؤ تھوڑا ویرے، پچھے، پچھے ہو جاؤ تھوڑا تھوڑا ویرے، ریکویسٹ اے۔ کو باجی آہ لین آ، کسے سٹاپر دا پیر آ گیا، خدا نخواستہ تہاڈے بھائی نے اتے کوئی ڈگ پیا، تسیں صدقے جاواں محبت نال۔ سنے، تیری عینک میرے توں وی موٹی آ، پچھے ہو جا میرا ویر، پچھے ہو جا، پچھے ہو جا پت۔ بھائی جان ریکویسٹ، بھائی جان ریکویسٹ۔ تے پیریں پے جانے تہاڈے، لیکن جگہ چھڈ۔ سرکار کی کردے او؟ اوہ بچے نوں جھولی چ کر لا، اوہ بچے نوں، پچھے ہو جا۔ رائل کنگ یو ایس اے ولوں تیزی کاہلوں، شبے تھیاڑے ہوناں ولوں، موہرے بی are be دے ببر شیر کھڑے آ۔ آہ دیکھ لگا ای، آہ لگا ای منڈا ڈانٹو لگا ڈکھڑے دیاں کوشاں۔ چل ببر شیرا، کلیم اللہ جٹ، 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 آ گیا ای۔ تاڑی مار دیو جٹ لئی۔ Royal king U S A دا پہلا پوائنٹ۔ مرزا مجاہد صاحب قائم ہو کے بیٹھو۔ استاد ثناء اللہ وی آ گیا۔ مخلص بٹ جی۔ آہ دیکھو، آ گیا اتھرا جٹ۔ او تاڑی مارو ذرا سارے جیہڑے پیار کردے او۔ موہرے کھڑا عبید اللہ راجپوت اے۔ آہ دیکھ وچالیوں لگا شرفی اصغر علی اچھو، بڑی باز دی اکھ اے۔ اصغر بھائی، لو you. کمال دی ججمنٹ ہوندی اے۔ کہندے پوائنٹ بلال محسن ڈھلوں دا۔ بھائی آہ ودھیا کم ہویا، مینوں کھڑا رہن دیو، میں مساں ای کھڑا ہویا۔ ہاں، تسیں بیٹھے رہو سارے۔ چل وی اگلی ریڈ تے آ گیا شہباز پاڈا۔ چل وی شہباز پاڈے نے بول تا دھاوا۔ چھولے چھولے پپ دھردا ہویا میدان دے وچ شہباز پاڈا۔ مولا وارث اے، مولا وارث اے، توں جے سونا نہیں تے کی، او تیرا یار تے پارس اے، مولا وارث اے۔ رانا علی شان دا پیار وی بڑا پاڈے دے نال، ایہہ یاریاں ہوندیاں۔ چودھری کمبوہ یو کے والے۔ بھا جی، ایہہ گراؤنڈاں چ سجرے شریکے نا۔ او صدقے جاواں، بہہ جا اوئے، او میں بہہ جا اوئے، بہہ ہی جا۔ چل وی۔ سٹ سٹ بندیاں دے اتے، ایہناں نے نہیں پچھے ہٹنا، ایہناں تے چک چک کے مارو ایہناں دے اتے، اونج نہیں ایہناں پچھے ہٹنا۔ جابر آ جا، اپنا انعام لے جا۔ چودھری عمران کمبوہ یو کے والے، اوہناں کول اپنا انعام لے جا۔ بھتیج جسونت سنگھ باسی، اربن کوسٹ والے راجن باسی، سٹیو دلے اور چودھری ظہیر محل دا چھندا کھڈاری، رچمنڈ کبڈی کلب دا سوہنا کھڈاری۔ لما ہتھ کر کے آ دیکھ علی ظفر کمبوہ۔ آہ جوڑ بہت تگڑا ہو گیا، بہت تگڑا جوڑ ہو گیا۔ اے ٹیکنیک تے ویکھ، تاڑی مارو یار ذرا۔ مرزا صاحب، آتم مبین دی ٹیکنیک کمال دی، اللہ پاک بری نظر توں بچاوے۔ ہاں جی، بلال محسن ڈھلوں سی آیا ریڈ تے، ٹیکنیکلی کوئی پرابلم ہے، دوبارہ آؤگا ریڈ تے۔ ایس ویلے بھائی میانی دی دھرتی ڈاکٹر عبدالرشید کمبوہ دے پتراں نے دھن دھن کراتی ہے۔ جیہنوں کبڈی نال پریم ہے، اوہنوں اپنے اپنے جنا پیار کردے جے نا سچا، اوہدی قسم لگے تاڑی آؤن دو، سارا مجمع گونجنا چاہیدا اک واری۔ ایس ویلے پوری تگڑی کبڈی چل رہی ہے۔ ڈاکٹر عبدالرشید کمبوہ مرحوم دے شیر پتراں نے سوہنا ماحول بنایا ہویا۔ 247 میانی، لالا ماجد کمبوہ یو ایس اے والا۔ لالا بہت مس کر رہیا میں تینوں، بہت مس کر رہیا۔ نہ کسے نے مذاق کیتا۔ ہاں جی بھائی جی، آ گئے تیجی کاہلوں دے پیسے آ گئے۔ تیجی کاہلوں بلال اسلم گل دا سوہنا ویر آ، جیہنے سی اے سینٹر برمپٹن دے وچ سونے دی بارش کرتی، موبائلاں دی بارش کرتی، آئی فون دے سارے ماڈل ونڈ تے ویرے، آئی فون 16 دے۔ جناب عادل اسلم گل لئی، شاہین آف پاکستان لئی، بلال اسلم گل لئی، تیجی کاہلوں بھا جی شبا تھیاڑا۔ جناب، اک واری فیر عادل اسلم گل نوٹاں دے بھائی بنڈل پھڑ کے گراؤنڈ دے وچ موجود ہے۔ مزمل سندھو میں دیکھ رہیا دوبارہ، اشفاق شیردل، اوہدا شیر میدان دے وچ ہے۔ دوئے پاسے بلال محسن ڈھلوں ایس ویلے وارم اپ کردا ہویا میدان دے وچ، ہر اکھ ایہدے سوہنے روپ دا طواف کردی ہوئی۔ ایہہ بھاگاں والا سلگ سپوت ہے، 51 سجاداں دی دھرتی دا۔ بی are be دا جیہڑا کھڈاری پوائنٹ جوڑے، اوہ مرزا مجاہد صاحب کولے آ جاوے۔ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہنے آں۔ ہاں ویرے، آہ جیہڑا دس کے تعارف کرایا جاندا نا، بھا جی میرا ناں دسیو ذرا، بھا جی میرا ناں دسیو۔ وی میں ویرے کیہڑا کارپوریشن چ لگا تیرا ناں دساں؟ ایہہ بندیاں دے کم بولدے ہندے، آپے ہی ناں بولی جاندا ہندا۔ ٹھیک ہے، پہلے واٹر بریک چ، ٹھیک ہے، لیکن سرپرائز آ پہلے واٹر بریک the. Chaudhry امیر حسین گجر صاحب، میرا ویر، 25-26 نومبر نوں جیہڑا ٹورنامنٹ کروا رہے 674/15 پیر محل دے وچ، رانا نوید صاحب، رانا عمران صاحب، چودھری امیر حسین گجر دبئی والے، نوٹ کر لو دلاں دیاں ڈائریاں تے، آپاں ساریاں نے ملنا اے اوتھے 674/15، 25-26 اکتوبر نوں۔ تیاری کھچ لا پوری۔ وسیم راجہ، آپاں جانا اے۔ چودھری امیر حسین گجر انشاءاللہ دبئی توں فیر آؤن گے اللہ دے حکم نال اوس ایونٹ تے۔ مرزا مجاہد صاحب بہہ گئے آ۔ ویرے، ہن نا تسیں ویرے قائم ہو جاؤ سارے، تگڑا میچ اے، آپاں پورا ٹھٹھ لینا ساریاں نے۔ آہ سیکیورٹی والیاں وی سوٹیاں انج پھڑیاں جیویں بکریاں چھڈیاں ہندیاں، وی بندہ اک نہیں پچھے کیتا ایہناں نے۔ لالا شاہد کمبوہ جی آؤ۔ نال مچھاں والے نوں لے لو۔ چل وی بلال محسن ڈھلوں آ گیا میدان دے وچ جٹ۔ چل وی جٹا، کیہڑا اگے ہندا، کیہڑا ٹھل پاؤن دی کوشش کردا۔ سوہنا پت ڈھلواں دا، 51 سجاداں پنڈ اے، کچنر ہووے، برمپٹن ہووے، بی سی ہووے، کینیڈا دی ہر سٹیٹ دے وچ منڈے نے جھنڈے گڈے آ، بلے بلے کرائی اے، دھن دھن کرائی اے۔ اور پوائنٹ دیکھدے آں، اصغر علی اچھو کہندے آ پوائنٹ ریڈر دا ہو گیا۔ بلال محسن ڈھلوں the point ہو گیا، اصغر علی اچھو دا فیصلہ۔ چل وی آ گیا شہزاد اکمل ڈوگر، عاطف یعقوب چیمہ، پھٹ لیندا بلال ڈھینڈسا، چاچا ناصر پاشا، حاجی عباس چیمہ، مرزا مجاہد صاحب، آ ہمیشہ دی طرح نوٹاں دیاں گڈیاں لے کے بیٹھے ہوئے۔ آ دیکھ گٹا کر لیا قابو، کر لیا۔ نفیس گجر نے چک لیا ہوا دے وچ، ٹنگ تاں نال ماری اے، تھپی دتی اے۔ چل وی شہزاد اکمل ڈوگر، جیہنے ورنن دے وچ بیسٹ ہویا سیگا۔ اج پوائنٹ نفیس گجر دا۔ نفیس گجر، ایدھر آ یار ذرا۔ چودھری امیر حسین گجر کدھر گئے؟ چودھری امیر حسین گجر کتھے آ؟ ہاں جی، چودھری امیر حسین گجر صاحب ولوں، چودھری عمران کمبوہ یو کے والے، اوہناں کولوں۔ نفیس گجر، اپنا انعام لے لا آ کے۔ چودھری امیر حسین گجر، 674/15، پیر محل، رانا میاں آتی۔ اک پاسے رانا آتی اے، دوئے پاسے میاں آتی۔ جناب، دونے ساڈے سپر سٹار، جنہاں نے کینیڈا کبڈی سیزن دے وچ بلے بلے کرائی، دھن دھن کرائی اے۔ کوکے جڑ تے چودھری طاہر نواز کمبوہ صاحب، کہ ددھ پیتا انکھیں ماواں دا، کدے نہیں غداری کیتی، بھاویں دکھ ہووے، بھاویں سکھ ہووے، ہر تھاں جیداری کیتی، کدے گھاٹے وادھے سوچے ای نہیں، گل جو اک واری کیتی، رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی، رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی۔ ایہہ پگاں دا کھیڈ اے ویرے۔ میداناں وچ ماواں بہت یودھے جمدیاں، پر میداناں وچ اوہی گجدے آ جیہڑے ورلے ورلے منڈے ہوندے آ، ورلے ورلے بندے میدانی بندے ہوندے آ۔ نہیں تے گلاں کر کے گھرے لک جانا کوئی کم نہیں ہوندا۔ میدان دے وچ کھڑ کے جیہڑی گل کرتی، اوتھے اڑ گئے۔ چل بئی ارسلان وٹو، چل بئی، بول ذرا دھاوا۔ کہ مونہوں نکلے بول پگائیے، اڈدی وا نوں ٹھلاں پائیے، اسیں آں پت پنجابی پارس، آ جا تینوں زور دکھائیے، آ جا تینوں زور دکھائیے۔ آ دیکھ ذرا ارسلان وٹو، احمد رضا سرفی، آ دیکھ کاکا جٹ اے، آ دیکھ، آ دیکھ لگا، آ دیکھ عبیداللہ راجپوت اے۔ عبیداللہ راجپوت موہرے ہو گیا، عبیداللہ راجپوت اے، ارسلان وٹو، پوائنٹ ہو گیا ارسلان وٹو دے کھاتے۔ ارسلان وٹو نے پوائنٹ the کر لیا وادھا۔ شبا تھیاڑا، تیزی کالوں شبا تھیاڑا۔ چل۔ لالا واجد کمبوہ یو ایس اے، لالا ماجد کمبوہ یو ایس اے، لالا حمزہ کمبوہ U S a dairy farm والے، لالا زاہد کمبوہ، لالا واحد کمبوہ جنرل کونسلر، لالا شاہد کمبوہ، لالا صائم کمبوہ، لالا ریان کمبوہ، لالا زیان کمبوہ، لالا سلمان کمبوہ، لالا حسن کمبوہ، لالا حسنین کمبوہ، اور ساڈے اج دے پردھاناں وچ ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، چودھری خرم مجید کمبوہ، کینیڈا ونہار پروٹین فارم والے، چودھری طاہر نواز کمبوہ صاحب، چودھری عمران کمبوہ یو کے، میاں سلمان شمس یو ایس اے، اور محمود محمد خان، محمد احمد خان جی، اور ساڈے چودھری یاسر عرفات کمبوہ یو ایس اے، چودھری جواد ناصر کمبوہ، the one and only, یاراں دا یار، متراں دا متر، ہمیشہ پریتاں سانجھیاں کرنے والے ساڈے نال، چودھری رمضان کمبوہ، رمضان بلڈنگ مٹیریل سٹور والے، جناب چودھری فیاض الحسن صاحب یو ایس اے توں، جناب ڈاکٹر محمد آصف کمبوہ صاحب، جناب وقاص حمید صاحب اسلام آباد، میاں سعید انجم صاحب، جناب ایہناں سارے متراں دا ای بہت بہت زیادہ شکریہ کہ اس ایونٹ دے وچ لالیاں نال موڈھے نال موڈھا لا کے، ٹیک لا کے، بل لا کے پورا بھار نال کھڑے آ اور سجناں متراں نوں پورا بل ٹیک دے کے ڈولن نہیں دتا۔ عبیداللہ راجپوت، علی پٹھان، چودھری فخر یو کے والے۔ جناب چودھری فخر ولوں تیرے ہر جپھے تے 5000۔ عبیداللہ، چودھری فخر ولوں یو کے والے، اوہناں ولوں ہر جپھے تے 5000۔ اور توں ایس میدان the hero آ تے اک اوہ بلال گجر بیٹھا انجینئر، اوہ وی اپنے میدان the hero آ۔ چودھری بلال گجر ساڈا یار آ، ساڈی شان اے۔ فضلیا گجر، چودھری بلال گجر نے اج پورا ایونٹ دیکھیا ای بیٹھ کے۔ محبت اے چودھری بلال گجر صاحب، انجینئر چودھری محمد بلال گجر صاحب، نوجوان ساڈا سیاسی سماجی رہنما۔ جناب، میچ کسے ٹیکنیکل وجہ توں جو وی اے، آفیشلز اوہنوں نمٹا لیندے آ۔ ساڈے پردھان اے، ٹوچن جیہڑا 11 تریک نوں ہونا، اوہ چ وی مہمان خصوصی چوہدری عمران کمبوہ یو کے والے۔ انشاءاللہ محبتاں پریتاں سانجھیاں کرن والا ساڈا یار، کیونکہ ایہہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیاں ماہیاں گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوآں دی، ایہہ برفوں ٹھنڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجناں بیلیاں میتاں دی۔ ایتھوں پارس کیہنے کی کھٹیا، گل آپو اپنیاں نیتاں دی۔ چوہدری حارث کمبوہ اور چوہدری جواد ناصر کمبوہ دونے پے پت جناب جگدے ہوئے، اللہ پاک بری نظر توں بچاوے کہ حسن دانی ہو گئے ہو، نمبر ون ہو گئے ہو، اڈیاں چک چک دیکھن لوکی۔ کمبوہ جی، چانی ہو گئے ہو۔ ساڈے چوہدری جواد ناصر کمبوہ صاحب، محبتاں۔ چوہدری احسن گل صاحب، چوہدری ارشد مہر صاحب، چوہدری احسن گل صاحب، ملک شاہد صاحب، میاں فرحان صاحب، چوہدری روحان گل صاحب، چوہدری احسن گل صاحب دے سوہنے سوہنے۔ نہیں، نہیں۔ جانا سی، ایہناں نوں پتہ تے لگدا تھوڑا جیہا۔ آ جاؤ جی، بی are be والیو، آ جاؤ، اپنا نام لئی جاؤ تسیں۔ مرزا مجاہد الحرم fibre glass and plastic industries, مین صدر بائی پاس چوک بی are be the جھوٹا پروموٹر مرزا مجاہد۔ آ آ گیا اتھرا جٹ۔ آ تیجی کاہلوں ہوناں ولوں، شبے تھیاڑے ہوناں ولوں نوٹاں دی بارش ہو رہی اے تیجی کاہلوں۔ آ دیکھیں ذرا، آ ٹکر ہوئی، ہوئی ٹکر، ہوئی ٹکر، ہوئی ٹکر، پر پوائنٹ اتھرا جٹ جوڑدا ہویا ایسے اپنی ٹیم دے۔ بلال محسن جی، آ جاؤ، اپنا انعام لے لو۔ چوہدری عمران کمبوہ یو کے والے اوہناں ولوں۔ چوہدری عمران کمبوہ یو کے والے۔ نفیس، تیرا جپھا فیر 5000 دا۔ چوہدری امیر حسین گجر، ناں ہی کافی اے۔ چل وی شہباز پاٹا، شہباز پاٹا، بلال اسلم گل، بلال اسلم گل، گٹ پھڑیا، چڑھائی کیتی اے اسلم گل دے پت نے۔ پاٹا آ جا، اپنا انعام لے جا۔ مرزا مجاہد صاحب ولوں، الحرم فائبر گلاس والے۔ آ جا، آ جا، اپنے پروموٹراں کول بھائی اپنے انعام لئی جاؤ۔ آ گیا رانا آتی، رانا آتی، لما ہتھ کر کے ماریا ٹچ بی بے راجپوت نے اور پوائنٹ the وادھا کر گیا ایس ویلے ملک احمد تھیم صاحب، مرزا مجاہد صاحب جناب ایس ویلے ڈٹ کے کھڑے ہوئے ہے میدان دے وچ اور پورا پیار ستکار کردے ہوئے کہ ساڈے ویریاں نوں اک گل سمجھا دو، مندر وانگوں اوہناں دے کن وچ پا دو، پارس کدے زندگی چ دھکا نہیں او جھلیا۔ پیار نال بھاویں اتوں گڈا وی نہ کر۔ دیکھ ذرا، باسط ٹارزن، میاں آتی، صدقے صدقے، باسط ٹارزن اے۔ آ طاقت ہی طاقت اے۔ دوئے پاسے بہت ودھیا ٹیکنیک یار، قسم لگے آتی لئی تاڑیاں مارو ذرا۔ بہت ودھیا ٹیکنیک نال رچمنڈ کبڈی کلب ولوں ایہہ کینیڈا سیزن کھیڈیا۔ آتی آ جا، مرزا مجاہد، ملک احمد تھیم ہوناں کولوں اور چوہدری عمران کمبوہ یو کے والے اوہناں کول اپنا انعام لے جا آ کے۔ آ جا، آ جا۔ آ جا، آ جا آتی۔ جسونت سنگھ باسی، راجن باسی، اربن کوسٹ والے، سٹیو دلے اور چوہدری ظہیر ماہل کینیڈا والے مان کردے آتی دی کھیڈ تے، آتی دے سبھا تے۔ اپنے باپو ورگا ٹھنڈا مٹھا سوہنا جیہا سبھا منڈے دا، شروع توں ہی کوڈی نال لگا منڈے دا، جتی ستی ہو کے پارس کھیڈدا کبڈیاں، تاہیوں لوکی کردے نیں چا منڈے دا۔ میاں عاطف مبین کینیڈا کبڈی سیزن توں بعد اوتھوں ساڈے نالوں سدھا نکلیا، سعودیہ گیا، عمرہ کر کے فیر آیا۔ منڈے نے عمرے دی سعادت وی حاصل کیتی کینیڈا کبڈی سیزن توں بعد۔ میاں عاطف مبین۔ لو جی، رائل کنگ یو ایس اے ولوں تیجی کاہلوں شبے تھیاڑے دے شیر کھڑے ہوئے۔ چل وی، بلال محسن ڈھلوں آ گیا۔ آؤ دیکھ، عبیداللہ راجپوت، تگڑی ٹکر، آ تگڑی سالھاں دے بھیڑ۔ صدقے، صدقے، اک پاسے چیتا آ، دوئے پاسے بارہ سنگا، جیہڑا سنگ پھساؤنوں رہندا نہیں۔ کیوں وسیم کمبوہ، انج ای آ؟ آ جا، اپنا انعام لے جاؤ بلال صاحب۔ بلال محسن ڈھلوں، چوہدری عمران کمبوہ یو کے والے، چوہدری امیر حسین گجر دبئی والے۔ آ دیکھ ذرا علی ظفر کمبوہ، لالا واحد کمبوہ کہندے آ پوائنٹ ریڈر دا ہو گیا۔ کہندے جی پوائنٹ ریڈر دا، عبدالواحد رندھاوا صاحب کہندے پوائنٹ ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ تگڑی کبڈی۔ سانھاں دے وچ، چل وی لالا جابر کمبوہ۔ آ گیا ریڈ دے اتے۔ چل وی، آ بول تا ای دھاوا، کہندا ایسی ٹور سلکھنی تیری، ایسی ٹور سلکھنی تیری کہ راہ کہے نال ٹر پا۔ آ دیکھ، ایہناں دے نال راہاں ٹردیاں۔ مزمل سندھو، شیر دل دا شیر، 5000 دا جپھا مرزا مجاہد ولوں۔ آئے ہوئے، مرزا صاحب، میں جاپھی ہوندا، میں پھڑ لینا سی۔ آ جا وی آ جا، لالا جابر کمبوہ، چوہدری عمران کمبوہ یو کے والے، اوہناں ولوں اپنا انعام لئی جا۔ ایہہ اوہ احسان اے، چوہدری امیر حسین گجر، عمران کمبوہ یو کے والے، جیہڑے ویرے ایہہ نوٹاں دی پرواہ نہیں ہوندی، پگاں بچاؤنیاں ہوندیاں۔ آ نفیس گجر لگ گیا، نفیس گجر، کلیم اللہ جٹ، آئے ہائے، ایہنوں کہندے آ کاریگر جاپھی، ایہنوں کہندے آ کاریگر جاپھی، ایہنوں کہندے ای کاریگر جاپھی۔ چوہدری امیر حسین گجر صاحب، چوہدری عمران کمبوہ یو کے والے، لالا واجد کمبوہ یو ایس اے والے۔ آ دیکھو ذرا، آ دیکھ، نفیس ایدھر آ جا۔ علی بھائی، change the mic please. چل وی، بلال محسن ڈھلوں آ گیا اک واری فیر میدان دے وچ، ٹکر ہو گئی اے۔ چل وی شانی، موہرے ہو گیا کاکا جٹ، کاکا جٹ۔ استاد گامی، استاد گامی دا شیر۔ ہاں جی، اوہ دیکھو جی، پوائنٹ ایس سمیں آ دیکھ ذرا، شہباز پاڈا آ گیا میدان دے وچ۔ شہباز پاڈا، اور دیکھدے آں کیہڑا اگے ہوندا۔ رانا علی شان، رانا علی شان۔ آ دیکھ ذرا، شہباز پاڈا، رانا علی شان، شاہین آف پاکستان۔ پوائنٹ ایس سمیں ریڈر دے کھاتے جڑدا ہویا، ریڈر دے کھاتے۔ رچمنڈ کبڈی کلب والا میاں عاطف مبین، ارسلان بٹو بولدا ہویا دھاوا میدان دے وچ۔ ایس ویلے کیہڑا اگے ہوندا، کیہڑا ارسلان بٹو نوں ڈکنے دی کوشش کردا۔ چل وی، آ دیکھ، عبید اللہ راجپوت اگے ہویا۔ آ لایا ای پھاٹک، لگ گیا پھاٹک، لگ گیا پھاٹک، لگ گیا، پر بٹو کتھے مندا ویرے پھاٹک نوں۔ آ گیا ای تیجی کالوں، شبے تھیاڑے دا شیر۔ او آ گیا عاطف مبین، آ گیا رچمنڈ کبڈی کلب والا حاجی خورشید عالم سندھو صاحب، جسونت سنگھ باسی، راجن باسی، سکھ بھنڈیر اور سٹیو دلے ہوناں دا کھڈاری حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سارا پراپرٹیز، کیلگری۔ ماریا ٹچ، آئے ہائے ہائے، صدقے تیری ٹیکنیک توں۔ ڈرٹو آیا موہرے، ڈرٹو، ڈرٹو تے عاطف مبین، عاطف مبین تے ڈرٹو، صدقے، صدقے۔ حاجی خورشید عالم سندھو صاحب، جسونت سنگھ باسی جی۔ آ جا عاطف مبین، ملک احمد تھیم ولوں اور مرزا مجاہد صاحب ولوں انعام لے جا۔ بی are be the جیہڑا جاپھی جپھا لاؤ گا، 10,000 ملک احمد تھیم، مرزا مجاہد صاحب ہوناں ولوں۔ چل وی آ جا، عاطف مبین آ جا۔ آ دیکھ، رانا آتی، رانا آتی، رانا آتی۔ چل وی بیبا راجپوت، بیبا راجپوت۔ آ گیا ای شبے تھیاڑے دا میزائل، پوائنٹ the کر گیا وادھا۔ 10,000 دا جپھا سی ملک احمد تھیم ہوناں ولوں اور مرزا مجاہد صاحب ولوں۔ آ دیکھ ذرا، آ گیا منڈا میدان دے وچ ایس ویلے شہزاد اکمل ڈوگر، شہزاد اکمل ڈوگر۔ ورنر کبڈی کپ تے بیسٹ ہویا کینیڈا سیزن دے وچ۔ عبدالواحد رندھاوا کہندا پوائنٹ جیہڑا اے شہزاد اکمل ڈوگر، عاطف یعقوب چیمہ، مان کردا بلال بندیشہ، مرزا مجاہد پباں بھار ہو کے بہندا ایہہ اپنے ببر شیراں دی کھیڈ دیکھنے لئی۔ چل وی بلال محسن ڈھلوں اک واری فیر تیار بر تیار۔ چل وی بلال محسن ڈھلوں، بلال محسن ڈھلوں۔ تاڑیاں مار دیو یار، جیہڑے پیار کردے بلال دے نال۔ بلال محسن ڈھلوں۔ اور دیکھ ذرا، اوہ دیکھ لگا ایس سمیں امر رضا صرفی، امر رضا صرفی، 10,000 دا جپھا مرزا مجاہد ہوناں ولوں، ملک تھیم ہوناں ولوں۔ پوائنٹ ہو گیا بلال محسن ڈھلوں دا۔ بلال محسن ڈھلوں دے کھاتے پوائنٹ the وادھا ہویا۔ Royal king U S A, شبا تھیاڑا، تیجی کالوں ہوناں دے کھاتے پوائنٹ the وادھا ہو گیا۔ بلال محسن ڈھلوں، چوہدری عمران کمبوہ یو کے والے، اوہناں ولوں انعام۔ بلال محسن ڈھلوں جی، آ کے وصول کر لو، چوہدری عمران کمبوہ یو کے والے۔ چل وی آ گیا میدان دے وچ ایس ویلے کلیم اللہ جٹ۔ چل وی جٹا، جٹ دا بولیا اے دھاوا، پروفیسر شناور دا شاگرد، مرید حسین جٹ، غلام حسین جٹ ہوناں دا شیر۔ آ دیکھ ذرا، ٹکر ہو گئی باسط ٹارزن نال۔ آ بئی ہر پوائنٹ تے انعاماں دی بارش مرزا مجاہد صاحب ولوں، ملک احمد تھیم ولوں۔ آ دیکھ ذرا، ہسو ہسو کردا، پیار پریتاں سانجھیاں کردا ہویا منڈا۔ ایہہ اے کلیم اللہ جٹ۔ چل وی جابر کمبوہ اگلی ریڈ دے اتے۔ آ گیا تیجی کالوں دا شیر، شبے تھیاڑے دا شیر۔ ایس سمیں میدان دے وچ دیکھدے کیہڑا اگے ہوندا، کیہڑا ڈکنے دی کوشش کردا۔ عبیداللہ راجپوت، آہ دیکھ وچالیوں لگا منڈا، گٹا کیتا قابو مزمل سندھو۔ 10,000 دا جپھا، 10,000 دا جپھا، ملک احمد تھیم، مرزا مجاہد۔ آہ دیکھو، آہ لگ گیا مزمل سندھو۔ اشفاق شیر دل دا شیر۔ ٹک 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 چل گئی گھڑی، بیت گیا سماں۔ آ جا مزمل، ایدھر آ۔ مزمل، ایدھر آ۔ چوہدری امیر حسین گجر، چوہدری امیر حسین گجر صاحب، چوہدری عمران کمبوہ یو کے۔ آ جا، ملک احمد تھیم، مرزا مجاہد صاحب ولوں۔ آہ دیکھ آ گیا شہباز پاڈا۔ لالا واحد کمبوہ یو ایس اے، لالا ماجد کمبوہ۔ آہا، آہ دیکھ یار، صدقے، صدقے، صدقے۔ پاڈا پوائنٹ the کر گیا وادھا۔ پاڈے آ جا، اپنا انعام لے جا۔ ملک احمد تھیم، مرزا مجاہد ہوناں ولوں اور لالا ماجد کمبوہ یو ایس اے والے، اوہناں ولوں 20,000 انعام رنگے واسطے۔ لالا ماجد کمبوہ یو ایس اے والے۔ آہ دیکھ ذرا، ارسلان بٹو، ارسلان بٹو نے بولیا دھاوا۔ ڈاکٹر عبدالرشید کمبوہ مرحوم دے فیملی نے، اوہناں دے پروار نے سوہنا ماحول بنایا ہویا۔ ہاں جی، اصغر علی اچھو، اصغر علی اچھو دا فیصلہ کی ہوندا؟ کہندے پوائنٹ جاپھی دا ہو گیا، پوائنٹ جاپھ لین دا ہو گیا۔ پوائنٹ ہو گیا جاپھ لین دا۔ اصغر علی اچھو دا فیصلہ، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ اور بی are be دا شیر کاکا جٹ، کاکا جٹ سواد آ گیا پت، رب سوہنا بری نظر توں بچاوے۔ چلو جی، اگلی ریڈ لئی دیکھدے کیہڑا منڈا آؤندا۔ آتم مبین، سکھ بھنڈیر جی، حاجی خورشید عالم سندھو صاحب کیلگری والے، چیئرمین سوارا پراپرٹیز کیلگری کینیڈا والے، رچمنڈ کبڈی کلب دے اونر اور سردار جسونت سنگھ باسی جی، راجن باسی، اربن کوسٹ والے، چوہدری ظہیر باہل صاحب۔ ہاں جی بھائی، پوائنٹ کیہدا ہویا اے؟ جیویں کلوندر دھرم پوریا پچھلے پیریں آ کے پوائنٹ the وادھا کردا۔ حاجی خورشید عالم سندھو صاحب، جسونت سنگھ باسی، سٹیو۔ علی پٹھان وی پورا چس لے رہیا اے۔ شوق اے متراں دا، کوئی گل نئیں، جتنا ہارا نئیں ہوندا، گرو پیار طریقے سانجھیاں کرنیاں۔ کھڈاری لڑدے نئیں ہوندے۔ کھڈاری وی کدے لڑے مرزا صاحب؟ نئیں، نئیں، کھڈاری نئیں لڑدے ہوندے۔ کھڈاری۔ بندے نوں سدھا کھڑا ہونا مشکل اے۔ دو نہیں کھلو ہن ایتھے۔ آ تیری۔ او آ۔ او ویکھ، او کتھے گئے نیں جنہاں اتے لایا سی۔ او بھائی صاحب، اے بھائی جان۔ ارے، آہ جیہڑے جیہڑے لائیو نیں، ایہناں دی ذرا کوریج دیکھ لئیے، ایہہ وی اپنے دیکھ لین کی کردار نیں۔ بابا، آپاں کھلوتے خطرناک ای۔ ایتھے بہہ کے موڈھے تے رکھ لے کیمرہ۔ ہیلو، بہہ کے موڈھے تے رکھ لے۔ ایہہ کیمرہ اوہنوں بنا لینا۔ او نہ لالا، اسیں اگے پتا نہیں کداں۔ اتر جا تھلے، اتر جا۔ اتر جا۔ او ہلا نہ یار، اتر جا میرا ویرا، تھلے ہو کھلو جا یار۔ 10 پاؤنڈ دا میرا 4-5000 روپیہ بن جاندا ہے نا۔ ملک صاحب، ہے جی، تسی یو کے رہ کے آئے، 10 پاؤنڈ دا 4-5000 بن جاندا نا؟ بن جاندا۔ آؤ دیکھ، علی ظفر کمبوہ۔ اوئے صدقے، صدقے، یار، آدھی، آدھی ادھر، آدھی ادھر۔ جسونت سنگھ باسی، راجہ باسی، حاجی خوشی کرن سندھو، سکھ پٹیل، جج زئی مان ہونی مان کردے آ۔ کچھ منڈل منڈا جڈا سوہنا کھڈاری، اللہ پاک نے اوہو جیہا سوہنا سبھا وی دتا، اپنے باپو ورگا بالکل۔ میاں آدھی عمر۔ چل وی بلال محسن ڈھلوں آ گیا۔ چل وی ڈھلوں، کیہڑا اگے ہوندا، کیہڑا؟ شرفی، احمد رضا شرفی، چھوٹا شرفی کہندے آ، نہیں ہے۔ اس دا غلام محمد گامی دا ببر شیر ہے۔ آ دیکھ لا، سان نوں ڈکیا ہے۔ اگے ورگے شیر ایویں نہیں ڈٹ ہوندے۔ آ گیا ارسلان وٹو میدان دے وچ۔ ارسلان وٹو، بلا بھٹی، بلا بھٹی دیکھ لے، تگڑی کبڈی ہو گئی میچ دے وچ۔ مقابلہ راجپوت دا دیکھ لے۔ بغل بھرنے دی کوشش، چڑھائی پوری ہے راجپوت۔ سارا پہ اک واری سجی کری ہویا، ٹٹ ماری آ۔ آ دیکھ لا، ٹٹ مار کے۔ چل وی، کلیم اللہ جٹ دوئے پاسے آ گیا۔ چوہدری فخر ولوں، چوہدری فخر یو کے والے ولوں، اوہناں نوں 5000 ہو گیا۔ چل وی چل، آ دیکھ لا، کلیم اللہ جٹ مار کے چلدا ہویا آ گیا بیبا راجپوت۔ پچھے ہوئی، پچھے ہوئی، پچھے آ جاؤ۔ بھائی کلیم اللہ پچھے۔ یار سواد لین دا مطلب ایہہ نہیں ہوندا کہ دوجے دا سواد خراب کر۔ مرزا صاحب، جدوں نچنا نا، اک پیر تے ہی نچنا، دوواں تے نچنا، مہربانی کر کے۔ تسی میرے تے لگی جاندے ہو۔ نہیں، آپ ماننے نہیں کرو نا، لالا صاحب کرو۔ مہربانی کر کے۔ بھائی بن کے پچھے ہو جاؤ سارے۔ طیب فلم آئے، مخلص بٹ نوں نال لے کے، بے شک لاکھے جٹ نوں پنڈ گھل دو دی کوئی لوڑ نہیں۔ لالا، میرا موبائل ایتھے پھڑ کے رکھ، باہر کڈھ کے رکھ موبائل آ پھڑی۔ اوہ میں جیب چ پاؤندا، سگنل بند ہو جاندے۔ نواز کمبوہ صاحب، محمد علی فضل صاحب، پیر مرشد سید محسن خان صاحب، سائیں محمود خان صاحب، چوہدری عمران خان ایوب خیل، اوہ کے پنجاب دا شیر ہے۔ آ جاؤ، آ جاؤ۔ چوہدری عمران خان اوہ کے خیر خواہی، عمران خان وچ گجدا۔ چوہدری قربان کمبوہ، البدر ہوٹل آلے۔ تہاڈے کہن تے بڑی چھیتی لائن پوری ہو گئی۔ غلام محسن ٹنڈی۔ ہیں؟ اوہ ہن صحیح چلوگا۔ ٹائم صحیح ہو گیا نا۔ چوہدری ظہیر ماہر ہوراں نوں آ گئی۔ تے ہر ریٹ تے ہن لگ گیا 10-10 ہزار روپیہ۔ چوہدری ظہیر ماہر، راجن پاسی، جسمت سنگھ پاسی، اربن کوسٹ آلے، ایہہ سب کی حال آ۔ نالے بی آر پی تے ہر ریٹ تے 10-10 ہزار لگ گیا۔ چوہدری ظہیر ماہر، راجن پاسی، جسمت سنگھ پاسی، اربن کوسٹ آلے۔ لگ گیا پتہ نا، اوہ پتہ سچ نہیں ہے۔ میں کہیا آکھیا سی میرا بھاجی چل، میں کہیا کم کر۔ ایہہ کہندا پہلاں کم کر کے تے فیر تیرا سوچاں گے، میں تاں سوچاں گے، جا میں۔ آہ فلیکس۔ میں کہیا میں گل پئی آ وی کی لو دو۔ میں سنائیاں تیرا۔ اوکے کر جا۔ تعلیم شاہی، سید سبین محسن گیلانی، سید سبین محسن گیلانی اور اوہناں دے نال ساجد محمود خان جی جناب۔ چار دا خان ڈوگر، کاشف ڈوگر جی، بہت زیادہ شکریہ۔ آ کے ذرا سوہنے انداز دے نال پراہنیاں دا سواگت، چوہدری عمران خان شکریہ۔ آ گئے کاکا جٹ، کاکا گجر، ساڈا بھائی، پت پنجاب دا مالک شاہ والا۔ آ گئے بھائی، ایسے پراہنیاں دا سواگت ودھیا طریقے دے نال۔ چوہدری عمران خان یو کے، اوہناں دے نال محمد علی فضل صاحب، چوہدری طاہر نواز، خان ساجد محمود خان جی، چیئرمین جی، 233 ہری سنگھ والا، خان محمود خان جی، لالا واجد کمبوہ یو ایس اے، لالا واحد کمبوہ، جنرل کھبے ہتھ والے نال تسیں وی آ جاؤ۔ بلال اسلم کھیڑ صاحب، آ جاؤ ٹیم لے کے ایتھے۔ بلال اسلم کھیڑ صاحب، ایدھر آ جاؤ۔ جناب مرشد، پیر و مرشد، پیر سید محسن علی میلاد شاہ گیلانی، بلال اسلم گل صاحب، ٹیم لائن اپ کریو پلیز۔ آ جاؤ یار ایدھر آؤ۔ آہ ہو گئی ٹیم لائن اپ۔ آفیشلز دے اگے ارسلان وٹو، بلال اسلم گل، ظفر چینی، بھالو راجپوت، عمر گجر، رانا آتی، چوہدری عادل اسلم گل، باسط ٹارزن، غلام فرید ٹوکا۔ نفیس آ جا، علی رضا آ جا، رضا آ جا، علی آ جا۔ علی ظفر کمبوہ ساڈا پرنس آف کبڈی۔ سیمی فائنل دے وچ وی علی ظفر کمبوہ دے جپھیاں نے ہی نقشے بدلے سیگے۔ آہ دیکھو، چوہدری طاہر نواز کمبوہ، بیری ٹورنٹو۔ چوہدری امیر حسین صاحب، جدوں میں کینیڈا گیا نا، سب توں زیادہ میرا خیال جیہڑا رکھیا نا، بہت زیادہ پیار نال ٹورنٹو دے وچ چوہدری طاہر نواز کمبوہ صاحب نے بہت پریتاں سانجھیاں کیتیاں۔ ساڈا بھتیجا لالا عبداللہ کمبوہ نال وی۔ آہ کاکا گجر، پت پنجاب دا، مالن شاہ والا لانی جی، اور میدان دا ببر شیر چوہدری عمران کمبوہ یو کے والے پورا بنیا ہویا۔ ساجد محمود خان جی، خان ساجد خان جی چیئرمین۔ بدر ہوٹل والے۔ لو جی، دوناں ٹیماں نال تعارف مکمل ہویا۔ چوہدری حارث کمبوہ، ودھ گیا جی کم۔ مختاریا، کم ودھ گیا جی۔ حاجی ظہیر مغل صاحب، لالا جانی، ملک عثمان جی، لو you. آؤ جی، پردھاناں نوں لے کے سٹیج تے آؤ۔ چوہدری ظہیر ماہل صاحب، بہت بہت زیادہ شکریہ۔ چوہدری فریاد جٹ صاحب ہوناں ولوں اچیچے طور تے۔ عاطف مبین، عاطف مبین، تیری ہر ریڈ تے 10,000 لاتا اے چوہدری ظہیر ماہل صاحب، جسونت سنگھ باسی، راجن باسی، اربن کوسٹ والے، ہر ریڈ تے تیری تے 10,000 لاتا اے۔ آتی کتھے آ پت؟ لے وی ہن بندے باہر ہو جاؤ سارے۔ اچھا بھائی، جیہڑا جیہڑا بندہ باہر آ جاوے، جیہڑا جیہڑا بندہ اوہ باہر آ جاوے۔ اور رحمت چھک کے رکھ۔ جنہاں عشق نمازاں پڑھیاں، اوہ کدے نہیں مردے۔ جنہاں عشق نمازاں پڑھیاں، اوہ کدے نہیں مردے۔ ولیاں دے درباراں اتے رہن گے دیوے بلدے۔ ولیاں دے درباراں اتے رہن گے دیوے بلدے۔ ہو میں نیویں میرا مرشد اچا، اچیاں دے سنگ نال نبھائیاں۔ ایہہ آ پت پنجاب دا کاکا گجر مالن شاہ والا۔ لالا واجد جی، ایہہ رونق آ ساڈے چوں باہر۔ جیہڑے آ گئے آ، بہہ جاؤ۔ چل لو، اگے بندیشہ رائل بیلجیم والے ببر شیر کھڑے آ۔ ہن بندیشہ ہی نہیں آیا، کنڈیاں مچھاں، میں کی کراں؟ آہ دیکھ، استاد ثناء اللہ، آہ تگڑی کبڈی ایس ویلے تیجی کاہلوں اور شبے تھیاڑے دے ببر شیر اے۔ دوئے پاسے بلال بندیشہ کھڈیاں مچھاں، بندیشہ رائل بیلجیم والے۔ آ دیکھ ذرا، آ گیا بندیشہ رائل بیلجیم والا۔ موہرے شبے تھیاڑے دے چار ببر شیر کھڑے آ۔ کیہڑا اگے ہوندا؟ ظفر چینی کمالیے والا، منڈا اعواناں دا۔ اور لا گیا شہباز پاڈا، پوائنٹ the کر گیا وادھا ایس سمیں۔ چل وی، آ گیا ارسلان وٹو، رائل کنگ USA ولوں۔ آ جا وی، آ گئے چودھری عمران کمبوہ UK والے۔ مرزا مجاہد صاحب کتھے گئے آ؟ آؤ ایدھر یار، پیسے دو، کاہدے لئی آئے؟ ملک احمد تھیم صاحب آؤ۔ چل وی، ارسلان وٹو، چودھری امیر حسین گجر صاحب۔ آ دیکھ ذرا، ماریا ٹچ ارسلان وٹو نے اور عبدالواحد رندھاوے دا فیصلہ دیکھدے کی ہوندا۔ پوائنٹ عبدالواحد رندھاوا کہندا ریڈر دے کھاتے، ریڈر دے کھاتے۔ پٹ کھڑکاؤندا ہویا ارسلان وٹو، رائل کنگ USA، Shabba تھیاڑا، تیجی کاہلوں۔ چل وی، اگلی ریڈ تے آتم مبین، چودھری ظہیر محل ہوناں نے، راجن باسی، جسونت باسی ہوناں، اربن کوسٹ والیاں تیری ہر ریڈ تے 10,000 لا تا اے۔ چودھری ظہیر محل صاحب، لائیو نظارے لیندا ہویا یاراں دا یار، مس you بھاجی بہت زیادہ۔ آ دیکھ ذرا، 10,000 پت تیری ہر ریڈ تے چودھری ظہیر محل، جسونت سنگھ باسی، راجن باسی والے جناب، اوہناں ولوں 10,000 دی ریڈ اے۔ میاں آتی چل، 62 دوہے جوڑ اور پوائنٹ آتی دا ہو گیا۔ آتی ایدھر آ پت، آتی آ جا پت۔ ہن میں لائیو تیرے باپو نوں ایہہ گل کہہ رہیا، بھاجی حکیم ہن ایہدا ویاہ کر دو۔ تن سیزن کھیڈ لئے کینیڈا دے، چنگے بھلے روپئیے وی کما لئے آ ایہنے، ہن ایہدا ویاہ ہونا چاہیدا۔ عمرہ وی کر آیا۔ آتی، آ آتی، تیرے باپو نوں میں کہہ تا لائیو، ہن ویاہ ہو جانا چاہیدا تیرا ایس سیزن دے وچ۔ تن سیزن کینیڈا دے کھیڈ لئے۔ آ دیکھ ذرا، آ دیکھ، کاکا جٹ 10,000، مرزا مجاہد اور ملک احمد تھیم جی، آ دیکھ لو، کاکا جٹ، کاکا جٹ ایدھر آ، کاکا جٹ ایدھر آ، کاکا جٹ۔ استاد کامی صدقے جاواں، اک توں لالا عبیداللہ کھڈاری دتا سی، اک کاکا جٹ دتا، تیرے توں قربان جاواں۔ استاد کامی، بھاویں تیرے توں جمن والے نہیں قربان جاندے ہونے، میں جانا۔ چل وی، دوئے پاسے ظفر چینی دا ہو گیا پوائنٹ۔ ظفر چینی نے پوائنٹ the وادھا کر لیا۔ پوائنٹ ہو گیا ایہہ رائل کنگ USA، Shaba تھیاڑا اور تیجی کاہلوں۔ لو جی، پاؤنڈ سٹارٹ ہو گئے ویرو۔ ہن جیہنے جپھا لاؤنا، پاؤنڈ اے، پاؤنڈ۔ جپھے تے پاؤنڈ ملنے آ۔ عبیداللہ راجپوت، ہن تینوں جپھیاں تے پاؤنڈ ملنے۔ لالا جعفر کمبوہ ایدھر آ۔ ایہہ بھا جی دکھایو، آہ پاؤنڈ ہوندا ای۔ ایہہ 5000 بن گیا۔ کنا جی؟ 5000، 5000 بن گیا جی۔ آہ دیکھ لے پاؤنڈ وی توں دیکھ ذرا، آہ دیکھ ذرا، ظفر چینی۔ آہ دیکھ، تھوڑا بیلنس خراب ہویا۔ چل وی چل۔ الطاف بٹ دھاروالیے دا شیر دا منڈا BRB دے وچ۔ دھن تھیم جی، منڈے نوں پریت سانجھی کرو۔ استاد کامی بہہ جا۔ لالا شاہد، لالا شاہد پچھے آ جاؤ یار، مہربانی۔ چل وی، آ گیا بھالو راجپوت، آ پاؤنڈاں دی بارش کرنے والا چودھری عمران کمبوہ UK۔ پت ہن پاؤنڈ ملنے آ، ہن پاؤنڈ، گل پاؤنڈاں تے پج گئی اے، گل پاؤنڈاں تے پج گئی اے۔ عبیداللہ، گل پاؤنڈاں تے پت چلی گئی اے، گل پاؤنڈاں تے ہو گئی اے۔ آہ دیکھ ذرا، پٹاکے، پٹاکے، سرا، دھن دھن، اینڈ ہو گیا۔ او 20 پاؤنڈ دا جپھا اوئے۔ آ جا وی، ایدھر آ، عبیداللہ، 20 پاؤنڈ دا جپھا ہو گیا۔ عبیداللہ، ایدھر آ، آہ 20 پاؤنڈ۔ مرزا مجاہد ہونی کتھے آ؟ ملک احمد تھیم جی آؤ۔ آہ 20 پاؤنڈ، یس ہو گیا۔ ایدھر کو وی لے کے چل۔ آ گیا جٹ۔ بلال اسلم گل، کپتان، شبے تھیاڑے دا کپتان۔ پوائنٹ ہو گیا ریڈر دا۔ آ جا، آ جا، اپنا نام وی لے جا۔ ریڈر اپنا کلیم اللہ جٹ۔ اودھر دیکھ ذرا، سانھاں دے پیڑ۔ آئی جھنگ والا جامی، جھنگ جامی، نواز باجیا، آئی جھنگ والا جامی۔ ایہنوں کہندے جھنگ والا جامی۔ BRB، BRB بندیشہ، رائل بیلجیم۔ او کتھے کنڈیاں مچھاں والا بندیشا؟ مرزا مجاہد صاحب، سدو اوہنوں۔ جامی، ایدھر آ، پاؤنڈ لے جا کے۔ کوچ صاحب، تسیں وی آ جاؤ، ایہناں کول آ جاؤ، اپنے پروموٹراں کول تسیں وی انعام لے جاؤ، آ جاؤ۔ آ جامی، ایدھر آ، پاؤنڈ لے نا پت۔ آ پت، پاؤنڈ لے۔ چل بئی، آ گیا عاطف مبین، چودھری ذہین محل، راجن باسی، جسونت باسی، اربن کوسٹ والے، اوہناں ولوں 10,000 the point, 10,000 the point, 10,000 the point. Point S ویلے جوڑ گیا میاں عاطف مبین۔ عاطی، باپو تیرا لائیو پت دیکھ رہیا، اوہنوں میں کہیا، عاطی ایتھے آ، انعام لے کے جا۔ عاطی، ایتھے آ۔ عاطی ایدھر آ، ایدھر چاچا کھڑا پت، ایدھر آ۔ جدھر میں ہناں پیسے اودھر ہوندے۔ او دیکھ، اودھر دیکھ سانھاں دے بھیڑ، اودھر دیکھ مسانھاں دے بھیڑ۔ اور پوائنٹ، پوائنٹ عبدالواحد توں دسنا۔ عبدالواحد، پوائنٹ دا توں دسنا۔ پوائنٹ کہندے جاپھی دا۔ عاطف، چودھری ذہین محل، راجن باسی اور جسونت باسی ہوناں ولوں 10,000 دا جپھا۔ حاجی خورشید عالم سندھو صاحب مان کر رہے پت تیری کھیڈ تے۔ سکھ بھنڈیر جی اور سٹیو دلے جی مان کر رہے آ۔ حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سارا پراپرٹیز، کیلگری کینیڈا والے، رچمنڈ کبڈی کلب دے اونر جناب، اوہ وی مان کردے ہوئے چودھری ذہین محل ہوناں ولوں، راجن باسی اور جسونت سنگھ باسی ہوناں ولوں 10-10 ہزار the point اور پاؤنڈاں دی بارش کردا ہویا۔ اللہ خیر۔ لالا واجد کمبوہ USA والے کتھے آ؟ لالا واجد جی، ایتھے آؤ۔ مچھاں والے، آویں ذرا ایدھر۔ مچھاں والے، طاہر مچھ آ جی۔ لالا واجد کمبوہ جی، ایتھے میرے کولے آؤ۔ لالا واحد، یار باہر چل جا، رب دا ناں ای۔ تیرے ول ویکھ کے انج لگن ڈیا پوہ ماہ آ گیا، ایڈی سردی تینوں چڑھی۔ پچھے ہو جا میرا ویر۔ لالا واجد کمبوہ جی آیو ایدھر، لالا واحد آیو، چودھری قربان آیو تسیں وی۔ چودھری امیر حسین، ایدھر آیو۔ چودھری عمران کمبوہ UK والے، اوہناں ولوں میرا 1 لکھ روپے نال مان سنمان۔ لالا واجد کتھے؟ لالا واحد آ یار۔ لالا جی، لالا واجد کمبوہ USA۔ لالا واجد جی، لالا واجد جی، ایتھے آیو ذرا۔ جناب چودھری عمران کمبوہ UK والے، اوہناں ولوں، چودھری قربان کمبوہ UK والے، اوہناں ولوں 1 لکھ روپے نال مان سنمان۔ جناب، 1 لکھ روپیے نال مان سنمان میرا، چودھری عمران کمبوہ UK، کہ مونہوں نکلے بول پگائیے، اڈدی وا نوں ٹھلاں پائیے۔ جیہڑی گل مونہوں کڈھی، پوری کیتی اے۔ اگلی واری 2 لکھ نال میرا مان سنمان ہوؤگا، 2 لکھ نال میرا مان سنمان ہوؤگا چودھری عمران کمبوہ UK والے ولوں۔ جناب، اگلے سال 2 لکھ نال میرا مان سنمان ہوؤگا چودھری عمران کمبوہ UK والیاں ولوں۔ مخلص بٹ، ایدھر آ جا۔ جناب، بہت زیادہ شکریہ۔ لو جی، میچ سٹارٹ کرو ویرے، جتھوں ٹٹے اوتھے آؤنے آں۔ 13، 14، 15 نوں گگو منڈی دے وچ ایونٹ آ رہیا سفرِ مدینہ ٹورز اینڈ ٹریولز والیاں دا۔ استاد برابر گجر ہونی، تبو گجر ہونی، شکیل گجر، آصف جٹ ہوناں دا، رفیق ٹھیکیدار۔ 13، 14 اور چودھری عمران کمبوہ UK والے، پچھلے سال ایسے گراؤنڈ چ اوہناں وعدہ کیتا سی وارث دا 1 لکھ نال مان سنمان ہوؤگا۔ اج ایسے گراؤنڈ چ 2 لکھ دا مان سنمان دا اعلان اگلے انشاءاللہ میانی کپ تے۔ Love you sir. واحد، واحد، پانی یار پہنچایو۔ مرزا مجاہد صاحب ہوناں واسطے پانی پہنچایا۔ چل وی گراؤنڈ نال جڑدے آں۔ آ گیا منڈا میدان دے وچ، دیکھ ذرا ناچ جیہے کردا ہویا، کلول جیہے کردا ہویا۔ بلال اسلم گل، اسلم گل دا شیر، جھبے تھیاڑے دا کپتان۔ پوائنٹ جیہڑا ایس سمیں جوڑدا ہویا شہباز پاڈا BRB تے۔ مرزا مجاہد صاحب، ملک احمد تھیم صاحب۔ آ جا وی آ جا۔ او پت، پاؤنڈ UK دا ویزا لگے فیر ملدے آ۔ اوتھے جا کے رہیے، محنت کریے فیر۔ چودھری عمران کمبوہ نے ایتھے ای پاؤنڈ دے دتے آ۔ دھن دھن کرا تی آ، بلے بلے۔ آ پاڈیا، ہلے توں UK نہیں گیا۔ پاؤنڈ دیکھ لے پت، کینیڈا والے ڈالر ای دیکھے آ۔ چودھری عمران کمبوہ UK والے۔ آہ دیکھ ارسلان بٹو۔ آہ بندے ہن اگے کھڑے، ایہہ دسن گے وی کون جپھا کردا۔ چل وی، عبیداللہ راجپوت، عبیداللہ راجپوت، عبیداللہ راجپوت، چودھری فخر UK والے، علی پٹھان، اوہدا ویرا، عبیداللہ راجپوت، آ ڈھاہ لیا ای، رکھ لیا ای تھلے۔ ایہنوں کہندے تھلے رکھنا ڈھاہ کے۔ چل وی، اگلی ریڈ لئی میاں عاطف مبین، چودھری ظہیر ماہل ہوناں ولوں، راجن باسی، جسونت سنگھ باسی ولوں جناب 10,000 دی ریڈ۔ عبیداللہ راجپوت، ایدھر آ، پاؤنڈ لے جا آ کے۔ عبیداللہ راجپوت، پاؤنڈ لے جا، پاؤنڈ اوئے، پاؤنڈ لے جا سوہنیا۔ آہ دیکھ، ویر گیا ای گلاں دا پت بلال اسلم گل، جھبے تھیاڑے دا کپتان، تیجی کاہلوں دا یار۔ پوائنٹ عاطف مبین نے فیر جوڑ لیا۔ عاطف مبین جیہڑا ودھیا کھیڈ رہیا نا، دھن دھن کرائی عاطف مبین نے۔ اور سکھ بھنڈیر جی، حاجی خورشید عالم سندھو صاحب، سارے رچمنڈ دے پردھان جیہڑے سٹیو دلے جی، حاجی خورشید عالم سندھو صاحب، سارے مان کردے عاطف مبین تے۔ مسٹر عبدالحکیم دا شیر پت اے۔ آہ دیکھ مزمل سندھو، آئے ہائے! صدقے، صدقے، صدقے! آیا بھالو، ایہہ آ بھالو راجپوت، پر پوائنٹ ایس ویلے مزمل سندھو، مزمل سندھو۔ مرزا مجاہد کتھے چلے گئے؟ ملک احمد تھیم صاحب، چودھری قربان کمبوہ UK والے، البدر ہوٹل، یاراں دے یار، متراں دے متر، آپ پاسے دا سونا تے ٹومباں ورگے یار، جتھے سجن دین کھلار۔ چودھری عمران کمبوہ UK والے۔ آ وی شہباز پاڈے the point ہو گیا۔ کوئی نہیں شہباز پاڈیا، تھوڑی کو ودھ وجی اے، خیر۔ 13-14، منور گجر، استاد منور گجر جی، 13-14۔ پورا پورا چس لاواں گے۔ آہ دیکھ ذرا منڈا، ایس سمیں ٹکر۔ زاہد وی آیا سی سعودیہ توں، مہر فہد وی بحرین توں لائیو دیکھ رہیا۔ چل وی اگلی ریڈ لئی دیکھدے کیہڑا منڈا آؤندا۔ آؤ جی۔ صدقے جاواں عاطی، تیرے باپو نوں ویاہ دا وی کہہ تا تیرے دا۔ میں کہیا لائیو کہیے ساری دنیا دے سامنے، ایس سال منڈے دا ویاہ ہو جانا چاہیدا۔ تن سیزن کھیڈ لئے کینیڈا دے، اک ادھا ہور کھیڈ لوگا۔ ویاہ توں بعد وی چودھری طاہر نواز صاحب کھیڈ سکدا بندہ، کوئی ٹینشن نہیں۔ چودھری عمران کمبوہ UK، 11 نوں ٹوچن دے مقابلے، اوہناں چ وی مہمان خصوصی اے۔ ست بائی اے اک دوجے دیاں بانہاں۔ چل وی، آ گیا میاں عاطف مبین، رب سوہنا بری نظر توں بچاوے۔ بھاجی عبدالحکیم، دیکھ کے ذرا اپنے ببر شیر نوں، آہ دیکھ ذرا کہ پوٹے من من ماواں پت جوان نے کیتے، ڈوکے چنگے نہ گھیو دے چھنے پیتے۔ آہ دیکھ ذرا، نفیس گجر لئی تاڑیاں۔ نفیس گجر، ایدھر آ میرا ویر۔ رائل کنگ USA، Jhabba تھیاڑا، چودھری امیر حسین گجر صاحب، اور پاؤنڈ وی لو جی۔ چودھری عمران کمبوہ UK، اوہ پیسے نہیں چلنے۔ چودھری امیر حسین گجر صاحب، لالا واحد کمبوہ USA والے۔ چل وی اگلی ریڈ لئی کیہڑا منڈا آؤندا؟ لالا جابر کمبوہ۔ چل لالا، چل لالا، تیرے نال میں وی ریڈ پاؤں گا، جنا رش ہو گیا۔ لالا جابر کمبوہ۔ یار عوام تاں پچھے کرو، واقعی سچی گل اے۔ او سیکیورٹی والے پچھے ہو گئے آ، بندے اگے ہو گئے۔ او بھاجی، تہانوں سوٹیاں رضائیاں بھرن نوں نہیں سی دتیاں، بندے باہر کڈھنے سی۔ صدقے جاواں۔ چل وی۔ اوہ دیکھ لالا جابر کمبوہ، لالا جابر کمبوہ، اوہ دیکھ ذرا، اوہ دیکھ ویریا منڈا، دیکھ منڈا ویریا، جامی جھنگ والا، جامی جھنگ والا۔ چودھری بلال بندیشہ صاحب، ٹھٹھ لے ذرا۔ چل وی چل، چل جی چل۔ پوائنٹ لالے جابر کمبوہ دا۔ ایہی ہوندی اے، وڈا گل ہوئی ہوندی، سپورٹس مین سپرٹ۔ چودھری عمران کمبوہ یوکے والا، شیراں دا شیر۔ آہ دیکھ نوٹاں دی بارش پہلے، ہن پاؤنڈاں دی بارش اے۔ آہ دیکھ بلال اسلم گل، بلال اسلم گل، شبے تھیاڑے دا کپتان اے، تیجی کاہلوں دا یار اے۔ پوائنٹ ہو گیا شبے تھیاڑے دا۔ ہسوں ہسوں پیار پریتاں۔ آ گیا اتھرا جٹ بلال محسن ڈھلوں، 51 سجاداں والا، انڈیا توں کینیڈا تک پوری کبڈی جگت جیہدا ناں اے۔ کاکا جٹ، احمد رضا شرفی دونے کنیاں، مزمل سندھو، عبیداللہ راجپوت۔ کیہڑا اگے ہوندا، کیہڑا ڈکدا؟ احمد رضا شرفی اگے ہویا۔ احمد رضا شرفی، چھوٹا شرفی۔ آہ دیکھ ذرا، بلال محسن ڈھلوں نے اپنا پرانا داء جیہڑا، صحیح جال جیہڑا داء اے، بلال محسن ڈھلوں۔ آ جاؤ ڈھلوں صاحب، پاؤنڈ لے لو۔ ڈھلوں صاحب، آ جاؤ، پاؤنڈ لے لو۔ چودھری بلال بندیشہ، کنڈیاں مچھاں، ایس ویلے لائیو نظارے۔ ڈھلوں صاحب بھیج، میاں عاطف مبین، آہ دیکھ ذرا لت قابو کرنے دی کوشش کیتی نفیس گجر نے اور پوائنٹ ہو گیا سمیں عاطف مبین صاحب، سکھ بھنڈیر، سٹیو تلے جی، پورا ٹھٹھ لیندے ہوئے۔ آہ دیکھ ذرا مان کردے حاجی خورشید عالم سندھو صاحب اس کھڈاری تے۔ ارسلان وٹو جامی، آہ دیکھ وچاریوں ٹکر ہو گئی۔ آئے ہائے، آہ بھونڈاں دی کھکھر چھیڑ لئی آ ویریا، آہ بھونڈاں دی کھکھر۔ عبیداللہ راجپوت گٹ پھڑنے دی کوشش کیتی اے۔ ارسلان وٹو پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے، رائل کنگ USA دے کھاتے۔ چل وی چل، ایہہ انکھاں منکھاں ہی تاں کبڈی دا حسن اے۔ اوہ دیکھ ذرا، آ گیا شہباز پاڈا۔ شہباز پاڈا بولدا ہویا دھاوا۔ چل وی پاڈیا، الطاف بٹ دھاروالیا دا شاگرد اے۔ آ لگا ظفر جانی ڈکن دیاں کوششاں، آ گیا ای پاڈا۔ کینیڈا دے وچ وی ویرے بہت سوہنا کھیڈیا سی ایہہ منڈا۔ ایس سیزن بلے بلے کرائی کینیڈا دے وچ وی اس منڈے نے۔ چودھری بلال گجر انجینئر، ساڈا نوجوان شیر دا بچہ، دھن دھن کراؤنے والا۔ لو you, وڈا ٹرک بھر کے۔ اوہ دیکھ ذرا، آ گیا میدان دے وچ بلال محسن ڈھلوں۔ چل وی ڈھلوں، 51 سجاداں والا ڈھلوں۔ آہ دیکھ جامی، جامی، جامی موہرے ہویا۔ جامی جھنگ والا، جامی جھنگ والا، عبدالرحمن جامی جھنگ والا۔ آہ دیکھ ذرا، جوڑا کر لیا قابو۔ اور ڈھلوں دے جھنڈے دیکھ ذرا، صدقے ڈھلوں۔ پوائنٹ ہو گیا ڈھلوں دا، بلال محسن ڈھلوں the point ہو گیا۔ چل وی پچھے ہو جاؤ سارے۔ بھائی نے ایہناں نوں پچھے کریو ذرا۔ ہاں جی، ہاں جی۔ چل وی، آ گیا عاطف مبین، راجن باسی، جسونت سنگھ باسی، ظہیر محل صاحب، 10,000 the point. آئے ہائے، صدقے، صدقے۔ عمرہ کرن، کہندا چاچو جی عمرہ کر کے جانا۔ کینیڈا توں سدھا سعودیہ اور عمرہ کر کے منڈا گھر آیا۔ اب مسٹر عبدالحکیم دا صاحبزادہ شیر پت اے۔ آہ دیکھ ذرا میدان دے وچ ایس ویلے کیہڑا اگے ہوندا اے؟ آہ دیکھ ذرا، آئے ہائے، عبیداللہ راجپوت اے۔ مکھن جٹ جی، بہت زیادہ شکریہ۔ آہ کی کرتا عوام نے؟ متین گل میرا ویر، موٹروے پولیس والا، نہ اچیچے طور تے اج پجے آ۔ ویلکم۔ مرزا مجاہد صاحب، پروموٹر BRB، آہ دیکھ ذرا، بارش کردے ہوئے نوٹاں دی۔ مرزا مجاہد صاحب، الحرم fibre glass and plastic industries, مین صدر بائی پاس چوک والے۔ آہ دیکھ ذرا نوٹاں دی بارش۔ ملک احمد تھیم صاحب، چودھری بلال بندیشہ صاحب بہت زیادہ مس کر رہے آ۔ بندیشہ رائل بیلجیم دے اونر۔